بھائی توں بندہ کوئی نہ، 12 کروڑ دے وچ اپنی جت اپنے ہتھ چ آ، جنے وی وچ بندے۔ ہیلو۔ مینوں پتہ لگ گیا۔ ماڑا کر دے۔ رانا، گل سن۔ رانا۔ کامران۔ آ میچ توں بعد فیر گل سنیں میری۔ رانا کامران، اک منڈا میرے کول بھیج دے جی، ناواں دا پتہ ساریاں دا۔ رانا کامران، جنہوں ناواں دا پتہ جی، ایہہ اک کھڈاری جیہڑا بالکل میرے طرح ویہلا، اوہنوں بھیج دیو۔ دوجے پاسے رانا کامران، توں وی بھیج منڈے نوں جنہوں بالکل سارے ناواں دا پتہ۔ ریڈر دا ناں کی، دسو جی۔ دس، آلو۔ ایہناں نے دسنے پٹھے آ۔ تینوں ناواں دا پتہ اے؟ توں مدریسے دی ٹیم ولوں آ؟ مدریسے والیاں دا۔ لے وی رانا بلا آ گیا جی، رانا بلا۔ مدریسے دی ٹیم ولوں منڈا بولدا ہویا ایس ویلے، چھوٹے کھڈاری۔ اوہ دیکھ منڈا رانا کامران دی اکیڈمی دا کھڈاری لگیا جی۔ رانا کامران، بھیج دے منڈا ویرے جنہوں ناواں دا پتہ ہیگا۔ ایتھے سارے کوئی آلو دسی جاندا، کوئی گوبھی دسی جاندا، کوئی سدھے ناواں والا دس۔ ایہہ کہندا آلو۔ کہندے ہاں۔ آلو دا ناں سدھا کی آ؟ ہیلو۔ آلو دا ناں۔ ایہدا ناں کی آ؟ ایہدا کی آ؟ کیہڑا؟ راجہ، راجہ۔ سمیع اللہ۔ لے وی آ گیا جی سمیع اللہ۔ سمیع اللہ آ گیا جی رانا کامران دی۔ اور جناب رانا عمران طارق صاحب، رانا جاوید احمد خان صاحب۔ داڑھی والا جیہڑا پراں، جیہڑا ڈھاندا پیا بندے نوں۔ اوہدا ناں چیمہ۔ اوہ سدھا ناں کی اوہدا؟ اوہ چیمے دا۔ چل وی مدریسے دی ٹیم ولوں منڈا آ گیا جی۔ حسیب آ گیا جی۔ حسیب۔ اوہ دیکھ شیرا۔ عدیل لگ گیا جی، لگ گیا۔ منڈے نے فیر رکھیا تھلے۔ اور لے جی تاڑیاں مارو، قسم لگے یار، جیہڑا جیہڑا اپنے پتاں بھراواں نوں پیار کردا نا، اک واری آپس چ بھرا لڑا دتے تسیں اج۔ عدیل دا ہو گیا، ہن گھرے جا کے نا سارا سال ایہنوں طعنے مارنے، دیکھیو میں تینوں کداں ٹنگیا سیگا۔ چل وی۔ چل وی۔ پیراں نال، اوہ دیکھ شیرا۔ پیا جی کمالا پٹھان، رانا مان، چل وی چل۔ اوہ دیکھ شیرا، پٹھان نے سٹیا جوڑ نال ہی ڈھاہ لیا، اودھر وی جپھا تے اودھر وی جپھا۔ جے تسیں ڈھاہ لیا نا تاں اگلا نہیں رکھ رہیا تھلے۔ سا چیمہ صاحب، ایہہ ایداں ہی اج چھوٹا میچ آ، ایہہ منڈے لڑ کے سڑ کے تاں پوری جد نال کھیڈدے آ ایہہ۔ چل وی منڈا آ گیا جی ایس سمیں، سعد آ گیا کبڈی پاؤن واسطے۔ چل وی۔ ہمیو کنگ لگا جی ایہہ۔ ہمیو کنگ۔ یار تاڑیاں مارو، منڈے تے پوری ٹیکنیک لگنی دی آ۔ اور دسیا ایداں کبڈی کھیڈی دی آ۔ پوائنٹ ہمیو نے کیتا پی ٹیم دے کھاتے۔ اگلی کبڈی تے منڈا آ گیا جی۔ ساحل گھوڑا آ گیا جی۔ کمالا پٹھان تاں ساحل، چل چل ذرا۔ پوائنٹ ساحل دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب دی ٹیم دے کھاتے۔ حسیب راجپوت اگلی کبڈی چ آ گیا۔ چل وی چل۔ حسیب راجپوت دا دھاوا ایس سمیں مدرسے دے کلب ولوں۔ ارسلان چیمہ۔ آ لگ گئے چیمہ۔ چیمے نے ٹنگ لیا تاں ہن رکھ لیا تھلے۔ پوائنٹ دیکھدے آں جی، ایہہ سمجھ لگدا سر۔ پوائنٹ ہو گیا جی چیمے دے کھاتے۔ لے جی پنڈ والے، تسیں تاڑیاں بہت کنجوسی نال ماردے، تاڑیاں مارو ویرے سارے رل کے، ایہہ تہاڈے ہی پت بھتیجے آ ایہہ۔ سمیع اللہ آ گیا جی اگلی کبڈی واسطے فیر۔ چھوڑو چھوڑو پمپ کردا ہویا سمیع اللہ۔ اوہ دیکھ شیرا۔ پوائنٹ کہندا جی ایہہ سمیع اللہ دا۔ پوائنٹ دھاوی دے کھاتے جڑدا ہویا۔ رانا۔ چیمہ کبڈی اکیڈمی توں 184 دے کھاتے۔ اگلی کبڈی جا گیا منڈا سمیں فیر مدرسے دے کلب ولوں۔ سعد آ گیا کبڈی پاؤن واسطے۔ اسد ڈاؤن چک لیا، ڈاؤن نے طہٰ۔ بڑ پرا سکولے چھڈ آئے نیں۔ چل، چل، چل یارا، چل۔ پوائنٹ ہو گیا جی ڈاؤن they کھاتے۔ پوائنٹ ایس سمیں ہو گیا جی استاد چیمے دے کلب دے کھاتے۔ رانا کامران، گل سن۔ پوائنٹ تسی نمبر دھیان نال لکھنے آ، ایہہ نہ توں اپنی زیادہ لکھی جائے، دوجے پاسے کوئی نظر ہی نہ جائے۔ آؤ دیکھ، تسی تہاڈا وی ڈھاہ لیا اگلیاں نے۔ حافظ بلال، حافظ بلال۔ نہ بھائی، کتھے حافظ جی نے ہن آیت الکرسی پڑھ کے پھونک ماری اے۔ چیمے دا ناں کی؟ پوائنٹ ہو گیا جی ایس سمیں حافظ بلال دے کھاتے۔ ہاں۔ ہاں، میری جم تے لگ گیا۔ آلو، فیر اوہی منڈا آلو۔ اوکے سر، ہیں؟ چل وی ساحل گھوڑا اگلی کبڈی چ آ گیا جی، ساحل گھوڑا۔ ہاں، پچھے ہٹیا۔ بھائی دا تگڑا لگا سیگا، پر پوائنٹ ایس سمیں ساحل گھوڑا جوڑ لایا۔ رابطہ شاہ چیمے دی اکیڈمی دے کھاتے۔ اگلی کبڈی تے منڈا فیر آ گیا جی ایس سمیں علی رضا بلا۔ عدیل کنگ دا بلا۔ سمی اگلی کبڈی۔ بھارا ڈون۔ چل، چل، چل۔ میں ڈون نے تاں باڈی نوں بوہے تے جا کے ڈکیا۔ جی، اوہ ڈون، پوائنٹ تیرا ہی اے۔ آ گیا آلو۔ ساحل آ گیا جی، ساحل گھوڑا۔ پٹھانا قائم ہو جا، پٹھان بہت ٹھنڈا ٹھنڈا لگ رہیا۔ پٹھان لگ گیا۔ ہاں، پٹھان، پٹھان سامنے ہویا۔ چل پٹھانا، دھکا دے لا یار تھوڑا جیہا ایہنوں اتھے دا کر کے۔ پر پوائنٹ ایس سمیں ہو گیا جی ساحل گھوڑے دے کھاتے۔ اور بہت بہت جی سواگت ساڈے جناب بھائیاں دی کبڈی دے مہان کوچ، جنہاں نے اپنی ہی چھتر چھاں دے پاکستان دی جھولی چ بڑے بڑے جناب کھڈاری پائے آ، احسان اللہ مہر صاحب، جناب چک نمبر 302 جی بنورپور، جناب میرے استاد محترم استاد احسان اللہ مہر صاحب، جنہاں دے بینر ہیٹھ اج دا کبڈی کپ کرایا جا رہیا اے۔ جناب بہت سے نال نال جناب جنے متر، جنے ساڈے کبڈی دے کوچ آئے آ، رانا سجاد صاحب، کاشی وڑائچ، 303 جی پٹھور، جناب بہت بہت جی سواگت اے۔ جناب اس دے نال نال جناب رانا طیب صاحب 386، پر اظہر صاحب شہباز جٹ پاؤنڈ 158 کھکھا، جناب ویلکم، دھن بھاگ رانا صاحب، ویلکم جی، تہاڈیاں کھلیاں باہاں، سواگت اے تہاڈا۔ آؤ دیکھ ذرا، اوہ ڈھاہ لیا اگلے نے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں جاپھی دے کھاتے۔ اگلی ٹیم آ گئی 158 کھکھا اور دوئی ٹیم آئے گی جی 308 ننگل۔ رانا سجاد کبڈی کلب، دوویں ٹیماں آؤ جی۔ 158 کھکھا اور رانا سجاد کبڈی کلب 308 ننگل۔ ٹیماں بائی جی ٹائم سر اپڑی جاؤ تاں کہ آپاں ویلے دا ناس نہ ماریے۔ ٹھنڈ ہون توں پہلاں پہلاں ہی نا بال جیہڑے گھرے چل جان۔ یار، ہن میرا نگاہ لا گیا جیہڑا اوہ۔ کیہڑا اک تصویر؟ آؤ جی، آؤ جی، تگڑی ٹیم آؤ۔ حسیب آ گیا کبڈی پان واسطے۔ حسیب آ گیا جی کبڈی پان واسطے فیر۔ او یار رہن دے، چھڈ دے، تینوں کاہدی جان دینی؟ چاچو جی، لائیو چلی۔ پوائنٹ کیہدا جی ایہہ؟ ہاں، صدقے، صدقے۔ چل بئی، حافظ پٹھان کبڈی کلب 83 والیاں دا بہت شکریہ۔ میں نا ایہہ بھلائی چنگیائی دے کم جیہڑے آ نا، ایہہ ہمیشہ ساڈے جناب ایہہ علماں نے کیتے آ۔ حافظ عدنان کبڈی کلب دا بہت بہت زیادہ thank you. حافظ جی، ایہہ پڑھائی توں بعد ایہہ کم کراؤندے رہے جی، تہاڈا ڈھیر ڈھیر سارا دھنواد۔ حافظ صاحب، حافظ صاحب، حافظ صاحب، پڑھائی توں بعد ایہہ چنگا کم کراؤن دے وچ تہاڈا دھنواد آ۔ ایہہ دینی کماں توں بعد نا میں کہندا ہندا چج دا کم تاں کھیڈاں کراؤنا ای آ، دین دے کماں توں بعد۔ آؤ دیکھ شیرا، لگا گیا ایس سمیں رانا ہمیوں۔ لے بئی تاڑیاں مارو سارے رل کے۔ ایس ببر شیر لئی منڈے نے اک ہور پوائنٹ کیتا وادھا اپنے کلب دے کھاتے۔ سمی اگلی کبڈی تے آ گیا جی بادشاہ چیمہ اور توصیف ہوراں دا اور رانا کامران ہوندا کھڈاری۔ اوہ دیکھ منڈا آیا مدرسے والا سامنے، دھکے چل رہے پورے، دینی بننے دیاں کوششاں۔ پوائنٹ ایس سمیں ہو گیا جی سمی دے کھاتے، پوائنٹ ایس سمیں ہو گیا جی 284 راجپوت کبڈی اکیڈمی دے کھاتے۔ حسیب اگلی کبڈی تے فیر آ گیا۔ چل وی قائم ہو جا۔ عدیل کنگ تھاپیاں مار کے گیا اگے، ایہہ یاد کر لے۔ ایہہ تھاپیاں مار کے گیا، ایہنے گھرے جا کے وی تینوں نا ایہی گلاں ای مارنیاں۔ لگ گیا؟ عدیل لگا؟ چیمہ لگا جی، ارسلان چیمہ، پر پوائنٹ ہو گیا جی ایس سمیں حسیب دے کھاتے۔ اگلی کبڈی تے آ گیا جی منڈا ایس سمیں ساحل۔ ٹیماں اگلیاں آؤ یار، اگلیاں ٹیماں آؤ۔ چل وی چل۔ چل وی چل، چل وی چل۔ کون لگا؟ او محمد۔ رانا بلا۔ رانا بلا لگا سیگا۔ اوہ اگے گیا سی لیا۔ پوائنٹ ہو گیا جی رانے بلے دا۔ سمی آ گئی اگلی کبڈی واسطے فیر۔ ایہہ پرلی کنی والا حافظ مینوں لگدا تاں بڑا زہریلا جیہا، پر لگدا ای گھٹ۔ حافظ جی دی ملاقات ای نہیں کرا رہے۔ حافظ دا ناں کی اے؟ حافظ نان کبڈی کلب، او حافظ بلال۔ حافظ بلال، تیری فین فالوئنگ باہلی آ تے جپھا مار دے ادھر آپے تے۔ ایہناں نوں ان فالو کر دینا، تینوں ٹک ٹاک تے جا کے جپھے نہ مارے تاں۔ آؤ دیکھ شیرا۔ ڈون۔ کھچ پٹی آ ڈون نے پوری۔ تے ٹوچن پا لیا ڈون نے۔ چل ڈون چل۔ نا بئی، ڈون کول کتھے جانا اے؟ تاڑیاں مارو ڈون نوں سارے رل کے یار۔ حافظ لگ گیا۔ حافظ، او صدقے دساں، حافظ بہت زہریلا، غصہ ای باہلا، مینوں ایہدے متھے چ نظر آ رہیا سی غصہ بڑا۔ حافظ چک لیا نا۔ حافظ بلال، نا بئی، ہن تاں ویسے کتے دیکھ سکھ لیا، حافظ نے نہیں چھڈنا تینوں۔ چک لیا، تاڑیاں مارو حافظ یار سارے رل کے۔ حافظ جی، کوئی سٹائل سٹول کوئی دنیا نوں کوئی اپنا وکھاؤ۔ حسیب اگلی کبڈی تے آ گیا۔ عدیل پت چل۔ چل چل ذرا۔ چیمہ وی کھڑا ہمیو اور نال کھڑا جی عدیل کنگ والا لگا ہمیو۔ اوہ دیکھ رہیا سامنے ہویا، پچھے ہٹیا۔ چل یارا چل، جاندا ای سی۔ تاڑیاں مارو یار حسیب لئی سارے رل کے۔ حافظ ابرار کبڈی کلب مدرسے دی ٹیم دے کھاتے منڈے نے کیتا پوائنٹ the وادھا۔ چل وی رانا مان۔ چل مان چل۔ ہاں بھائی جی، آہ ارلا ڈران نہیں رکھیا آ کنی والا۔ ایہہ ڈرا دوجے پھڑن۔ علی حسن بلا۔ بلا آ گیا جی۔ ڈون، چیمہ، کنگ، رانا ہمیو۔ اور ایس لگا ڈون لگا، پوائنٹ ایس سمیں ہو گیا جی بلے دے کھاتے۔ ساحل اگلی کبڈی تے فیر آ گئے۔ کہنا کہاں پر چیک کر لیا جنے کرنے ساریاں گڈیاں اج۔ پوائنٹ ہو گیا جی۔ تاڑیاں مارو جی ساحل لئی اک واری۔ اگلیاں ٹیماں آؤ جی۔ اگلیاں ٹیماں دوویں آؤ جی، 158 تھتھا اور 309 پھینگل۔ آہ دیکھ شیرا، چیمے نے پائی ٹھل، شاہ چیمہ جی، برادری لگی آ جی۔ اور ڈھاہ لیا چیمے نے، نال کیتا پوائنٹ the وادھا۔ ایس سمیں جناب ویلکم ساڈے سارے کبڈی کوچاں نوں۔ اک دوجی گل اک ہور یار، میچاں the list کیہدے کول آ؟ شاہ جی، تہاڈے کول لسٹ میچاں والی؟ لے، میچاں the list پہنچاؤ ساڈے تک۔ حافظ لگ گیا؟ نہ بئی، حافظ تے نہیں جا سکدا، چاہے جو مرضی کر لے۔ نہ، نہ، نہ۔ سمجھ لو ایہہ۔ نہ یار، حافظ لئی تاڑیاں مارو سارے رل کے۔ حافظ جی، سٹائل سٹول کوئی نہیں ہیگا۔ حافظ جی نہیں، ایڈے تگڑے جپھے مارے۔ لائیو چل رہیا کینیڈا تک، کی پتا سلیکٹ ہو جاؤ۔ حسیب راجپوت اگلی کبڈی تے آ گیا جی۔ حسیب، کڈے کڈے لمے میچ اپنے؟ اوہ لگ گیا جی، لگ گیا۔ کون لگا جی؟ دی کنگ۔ ہاں، ویرے لڑ گئے آ۔ ایہہ کبڈی جیہڑا گراؤنڈ ہوندا نا، ایتھے کوئی بھائی نہیں ہوندا، کوئی سجن نہیں ہوندا، ایتھے اپنی عزت سب نوں پیاری ہوندی آ۔ اوہ دیکھ ذرا، تاڑیاں، میرے سٹائل مار دے، کداں نہیں تے ایہنے۔ اگلا میچ ہے جی 286 بمقابلہ 302 نورپور ینگ سٹار کبڈی کلب۔ اگلا میچ ہے ینگ سٹار کبڈی کلب 302 اور 286، 433، 306 اور 284 اور 309۔ ہاں فوجی دی گولی لیٹ کھلی ہے رانا طیب صاحب، ایہہ بند ہی لیٹ پٹیا ایہدا۔ نالے ساؤنڈ نہیں تینوں وچ نظر آؤن ڈیا یار، ساؤنڈ اینا خراب، کوئی ساؤنڈ نہیں۔ ہاں، آہی حافظ۔ تاڑیاں مارو حافظ لئی یار، سارے رل کے۔ حافظ جی، ایہہ کتھے، ایہہ بس، حافظ جی، کتھے جا رہے ہو تسیں؟ ٹیم ہار جانی، تسیں کھلووے وچ۔ حافظ عمران صاحب، حافظ ول تھوڑی جیہی توجہ وی دیوو۔ آؤ جی، اگلی ٹیم آؤ، اگلی ٹیم آؤ جی۔ آہ دیکھ دوئے پاسے منڈے نے، رانے ہمایوں نے تیجا، چوتھا جپھا ماریا جی اج دے میچ دا، اور اک ہور پوائنٹ the کیتا وادھا اپنے کلب دے کھاتے۔ اگلی کبڈی تے آ گیا ساحل۔ ساحل جیہڑا گانہہ نوں ودھی جاندا، ایہنوں لا لا ہاں۔ آہ دیکھ، اوہ صدقے۔ نہ بھائی، کتھے پچھے ساحل ہی بہت تگڑی پا رہی ہے تے ٹرالی وڈی آ، ہن تیرا انجن ہی کم کرنا ایتھے۔ چل، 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 چل۔ اک چھنڈ ہور بس، اک ہور بس۔ چل۔ تاڑیاں مارو یار سارے رل کے یار۔ ہاں۔ حسیب راجپوت اگلی کبڈی چ آ گیا جی۔ اپنی سمجھ نہیں لگ رہی پئی۔ اوہ نہیں، اوہ دوسرے لوک، ڈھوڈیاں والے لوک۔ ڈاؤن لگا جی۔ ڈاؤن تاں حسیب، پوائنٹ حسیب دے کھاتے۔ اوہ دیکھ ذرا۔ خان۔ کمالا پٹھان۔ پٹھان لگا جی، کمالے پٹھان نے حافظ عدنان کبڈی کلب مدرسے مدینے دے کھاتے اک ہور پوائنٹ the وادھا کر رہیا پٹھان۔ پوری کوشش، پوری جدوجہد چل رہی ہے۔ استاد اظہر صاحب 286، رانا طیب میرا شہزادہ، رانا نفیس بالکل لائیو دیکھدا ہونا ایس ٹائم۔ رانا طیب صاحب، ڈھیر ڈھیر سارا سواگت ہے۔ رانا نفیس نال لائیو بہندا ہونا، پوری چس لیندا ہونا۔ میں کیمرہ تہاڈے نوں کردا بس 1 منٹ۔ اوہ دیکھ ذرا، رانا ہمایوں لگا جی۔ اوہ دیکھ ذرا، رانے ہمایوں دی اکھ شکاری، دیکھدا کیائی، ایڈویاں سٹ لیندا، سوچ کے ہتھ توں لائی۔ تاڑیاں مارو منڈے لئی یار۔ پنجواں چھیواں جپھا، جنے ٹچ اونے جپھے مارے اس کھڈاری نے، اور کیتا اک ہور پوائنٹ the وادھا اپنے کلب دے کھاتے۔ اوہ دیکھ ذرا۔ ہاں بھائی جی، نظر لگ گئی ہے نا ہن۔ ہاں، ایدھر حافظ نوں کر کے تھاپیاں مار۔ آ حافظ بلال، حافظ غصہ کھا تھوڑا جیہا۔ اگلی وڈیاں ٹیماں او یار۔ آہ دے فیر عدیل کنگ، عدیل کنگ، کنگ نے سٹیا لاک۔ تاں شری مارسا 302 والے پوائنٹ ہو گیا جی سٹوپر دے کھاتے، عدیل کنگ دے کھاتے۔ اگر ایہہ رانا میں تے کہہ ای سکدا، ہن تسیں اک اک بندہ کھلاؤ یار۔ آخری 2 منٹ آ، دوواں ٹیماں اگے اگر آ گئیاں ٹھیک، جیہڑی نہ ہوئی فیر سکریچ، باقی نہیں تاں فیر دوویں سکریچ ہون گے، لیٹ ہو جاندا۔ پٹھان، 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 کمالے پٹھان نے پھڑی اے بینی، پھڑیا فائرنگ، بوہے اگے جا کے ٹکرن دیاں کوششاں، پھاٹک بند، سٹیا لاک۔ یار اگر پٹھان نے اتھے جپھا ماریا نا، انعام بے شک نہ دیو، لیکن تاڑیاں پٹھان لئی ضرور ماریو اک واری۔ رانا سجاد صاحب، مینوں پتا لگا تسیں 1 وجے دے آئے ہو۔ رانا صاحب، مینوں پتا لگا سی 1 وجے دے آئے ہو۔ اوئے ساجو لگا جی۔ اے آ چارجنگ تے لا یار۔ اے عثمان۔ چل وی۔ چل وی، چل وی، چل وی، چل وی، چل وی۔ مان آ گیا جی۔ حافظ، حافظ، تیرے توں ڈردے ای بڑے آ۔ لگ گیا، لگ گیا، حافظ لگ گیا۔ لگ گیا، حافظ لگ گیا۔ تاڑیاں ماراں گے آپاں حافظ لئی وی یار۔ بشال چیمہ صاحب، میچ اگلے پتا نہیں کداں دے ہونے آ۔ لیکن جیہنوں ایس میچ دی چس آئی یار، قسم لے کے تاڑیاں مارو اپنے انہاں کھڈاریاں دے لئی۔ ایہی تاں کبڈی ہوندی اے سچی سچ دی۔ پاسے رانا سجاد کبڈی کلب گراؤنڈ چ آ گیا جی۔ رانا سجاد کبڈی کلب۔ افتخار والا صاحب، ہن ہتھ ہلایا جے نا تھوڑا جیہا ساؤنڈ ول نوں۔ رانا سجاد کبڈی کلب گراؤنڈ چ آ گیا۔ رانا صاحب، سواگت اے اپنے، تہاڈے سارے کھڈاریاں دا، تہاڈا وشیش طور تے۔ رانا سجاد کبڈی کلب 309 فرنگل۔ آؤ جی، 158 کھکھاں آئے جی، 158 کھکھاں اور اک نمائندہ کھکھاں دا آ کے کنڈے تے وزن دیکھ لو۔ ادھا کلو۔ 500 گرام وی دے دو نا۔ ہاں، تے بعد چ کسے دا نا وزن نہیں ہونا ہتھ چ۔ ٹیماں آلار سن لو جی ساریاں۔ رانا سجاد صاحب، تہانوں ادھا کلو وزن دی ہر ٹیم نوں چھوٹ دے دتی اے، 60 کلو بھار دی ٹیم آئے گی۔ اور جیندا پلیئر the وزن ہو گیا، ہو گیا، نہیں تے نہ ہاف چ ہونا، نہ چلدے میچ ہونا۔ جیندا میچ توں پہلاں ہو گیا، ہو گیا۔ تاں ای ادھا کلو دتی اے کہ بار بار وزن نہ کرنا پوے، ادھا کلو پچھے منڈا چھوٹاں مار مار شدائی نہ ہو جائے۔ رانا صاحب، ٹھیک نہیں کیتا منڈیاں نے کم ایہہ، ادھا کلو دی چھوٹ دے دتی اے پہلاں ای۔ آؤ جی، جے 158 کھکھاں نہیں آئی، آخری 1 منٹ آ، نہیں تاں فیر رانا سجاد نوں ونر کرو جی۔ آہ دیکھ شیرا محمد لگا سیگا، پوائنٹ ہو گیا حسیب دے کھاتے۔ رانا کامران، ایہہ کھڈاری جیہڑے اکٹھے کر کے نا سارے مگر پچھے پا کے باہر لے آؤ۔ ہن دوئے پاسے حافظ عدنان صاحب، حافظ جی لے آؤ باہر ہن۔ پٹھان، پٹھان، پوائنٹ ساحل دے کھاتے۔ آخری دو دو کبڈیاں، پر ایویں ای ٹائم ہو گیا۔ آخری دو دو کبڈیاں دے فیصلہ جی اس میچ دا۔ اور دیکھیا ٹچ مار گیا منڈا اور پوائنٹ ایس سمیں حافظ عدنان کبڈی کلب دے کھاتے۔ اگلی کبڈی دا منڈا آ گیا جی سنی، اوہ وی ٹچ مار گیا۔ پوائنٹ ہو گیا جی سنی دا، پوائنٹ ہو گیا جی ایس سمیں۔ بھائی، اک اک کبڈی رہ گئی اے، آخر جی بھیجو منڈا، اک اک کبڈی رہ گئی اے۔ تسیں وی اک اک رہ گئی اے یار، آہ منڈا نکے نکے کھڑے آ، نہیں لگن دے۔ اک اک کبڈی رہ گئی، کیہڑا 58 دی ٹیم آ گئی اے۔ پلے ہتھ دانا بیج لوے، پھلے دا اثر۔ اوہ سوٹا لانا مر چلے۔ اسد لگا جی۔ چل وی۔ چل وی، چل وی۔ ڈون نے فیر اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ کوئی نواں جیہا منڈا بھیجو سا شاہ چیمہ صاحب، ادھروں وی کوئی۔ اوہ 33، 35 وی نہیں نظر آ رہے نکے نکے طرح ای۔ ہاں جی، لو جی، دوویں ٹیماں باہر نوں آ جاؤ۔ توصیف دس کیہڑی جتی ہوئی اے؟ توصیف، ساڈی جت گئی اے۔ لے بئی، راجپوت کبڈی کلب جت گیا۔ تاڑیاں مارو جی اک واری سارے رل کے۔ راجپوت کبڈی کلب فیر دا میچ۔ حافظ عدنان صاحب، تہانوں وی ڈھیر ڈھیر شکریہ تہاڈا وی۔ شہباز جٹ بھون، میرا شہزادہ ویرا، شہباز جٹ بھون۔ اور آ گیا جی کلب لے کے 158، گب کھکھاں دا کھڈاری آ گیا۔ بہت زیادہ کھڈاری گراؤنڈ دے وچ آ، سارے باہر نوں لے کے آؤ جی۔ آؤ جی، ٹیماں دے، حافظ عدنان صاحب، تہاڈا ڈھیر ڈھیر سارا شکریہ، تسیں ٹیم لے کے آئے۔ ایہہ پڑھائی شڑھائی دے کماں دے وچ تسیں وادھا کیتا جی۔ اللہ پاک تہانوں ایہدا وی اجر دے، جداں تہانوں ایہہ پڑھان دا اجر لبھ رہیا نا، اللہ پاک تہانوں ایہدا وی اجر دے۔ آ اتے کتی سوئی آ۔ تھک گئے ہو؟ تھلے، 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 تھلے۔ آ موبائل چارجنگ لائی میرا، اوہ کلا دے جیندا وی۔ آ چھوٹی ہوئی آ۔ آ چھوٹی ہوئی۔ آ لے لا، میرے کول چارجر لے لا۔ آ پتا نہیں اوہ چارج لا گیا اے، فون نہیں رکیا کیہدا ہویا۔ سائلنٹ لا لگا۔ اوئے، بہتیاں گلاں نہ سنایا کر، چپ کر، توں ذرا کم کریا کر۔ کوئی گٹکا دی آواز دین ہوندے آ۔ آ لا، آ ایہدے لانی یار۔ گل سن لے بھئی۔ چاہ بنائی نہیں اوئے؟ بھرا، آ موبائل کیہدا وا؟ آ پھڑ یار، ایہدی جیب چ پا۔ میں نہیں پھڑدا، ایتھے پیا ای بھائی۔ اوئے ایدھر لاگے رکھ، اوہ بنا رکھدا وا۔ وزن ہو گیا جی دوواں ٹیماں دا۔ سر جی میچ شروع کرائیے جی۔ میں ڈھیر ڈھیر شکریہ ادا کردا۔ اچھا جی، جناب بہت بہت شکریہ جناب رانا عدنان طارق صاحب، جناب اس نال جناب رانا جاوید احمد خان صاحب، رانا عاصم ریپڑ والے، جناب رانا وجاہت ریاض صاحب، ساڈے پردھان جی اج کبڈی کپ دے 60 کلو بھار دی پنیری دے لئی، نویں جنریشن لئی، کبڈی دے ودھا لئی، کبڈی دے ودھا لئی جیہڑا ایہہ کم قدم چکیا ایہناں نے 284 راجپوت نگر دی دھرتی دے اتے۔ میں ڈھیر ڈھیر سارا ایہناں متراں دیاں محبتاں نوں سلام پیش کردا۔ دوئے پاسے رانا عمران صاحب فرام اٹلی، رانا سعد اکرم نارتھ، رانا شاہد نمبردار صاحب نارتھ، ابراہیم عمران صاحب فرام اٹلی، عالیہ احسان نارتھ، ایہناں سارے متراں دی محبتاں دا بہت بہت جیہا شکریہ جنہاں نے ایہہ کبڈی کپ دے وچ سانجھ پائی آ۔ رانا ذوالفقار بھٹھے والے، رانا تجمل خان صاحب، رانا شفیق احمد فرام انگلینڈ، رانا عثمان ارشاد صاحب، رانا شاہد ریاض صاحب، امتیاز خالد دبئی، رانا صہیب خالد دبئی، رانا نصیر آف سعودیہ، رانا ذیشان اشرف صاحب، رانا طارق مجید صاحب، جناب حاجی طارق میموریل کبڈی کپ دے سارے پردھاناں دا، سپانسراں دا، تعاون کرن والے دا بہت بہت شکریہ۔ راجپوت نگر دے اس مہان دھرتی دے اتے کبڈی دے ودھا لئی اور نشیاں دے خلاف سرعام جنگ دا اعلان کیتا ایہناں نے۔ بہت بہت شکریہ جی ایہناں متراں دی محبتاں دا۔ جو تینوں آکھو کر پہلاں۔ اور ٹورنامنٹ کمیٹی دی شرائط اے، رانا سجاد صاحب سن لو، ایہہ جیہڑی شرائط اے ٹورنامنٹ کمیٹی دی اے نا، اک تاں تیل بم اگر کسے کھڈاری چ ثابت ہو گیا تاں پلیئر باہر کڈھیا جاؤ گا، پلیئر کھیڈ نہیں سکدا ہیگا۔ ٹورنامنٹ ول سسٹم ہوئے گا، کوئی منڈا لانب دے پنڈ دا یا کسے وی کلب دا نہیں تسیں کھڈا سکدے۔ اور کمیٹی دا وزن نہیں کرایا جانا، دوئیاں ٹیماں دا وزن جیہڑا اے اوہ ہوئے گا، ٹھیک اے۔ اور جیہڑا پلیئر اک ٹیم نوں کھیڈ گیا، دوئی ٹیم نوں نہیں کھیڈ سکدا۔ اور اعتراض جیہڑا ہوؤ گا، اوہدا فیصلہ کمیٹی کرے گی۔ اور بہت شکریہ ساریاں نے، ایہہ آپاں نال رل مل کے ایہہ اگر ایہناں نے کبڈی دے ودھا لئی قدم چکیا، آپاں وی ایہناں دے موڈھے نال موڈھا لا کے کبڈی دی سیوا دے وچ پورا سہیوگ پاؤنا۔ میچ شروع ہون لگا جی۔ رانا سجاد صاحب، منڈا بھیج، جنہاں ناماں دا پتا۔ مینوں اک دا وی نہیں پتا سنا میرے حساب نال۔ تسیں پرلی سائیڈ چلو تسیں۔ اگلیاں ٹیماں جی 286 اور 302، ایہہ وی ٹیماں ریڈی ہو جاؤ۔ 286 اور 302 نورپور جنگ سر کبڈی کلب، ایہہ وی ٹیماں ریڈی ہو جاؤ جلد سے جلد۔ رانا صاحب، رانا سجاد صاحب، منڈا بھیجو جی، آ گیا، بسم اللہ مولوی صاحب آؤ۔ لے جی، پہلی ریڈ تے منڈا آ گیا جی، رانا سجاد کبڈی کلب 359 رنگل۔ تے پہلی کبڈی دا پان چلیا، ڈاڈھیاں دے نال میں کھڑ چلیا، رب سوہنا جے مہر کرے تاں اچی تھاں تے میں بن چلیا۔ اوہ دیکھیا، ٹچ ماریا مدثر، سامنے ہویا، پوائنٹ ہو گیا جی شیرو دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس ویلے شیرو دے کھاتے۔ اگلی کبڈی دا منڈا آ گیا جی ایس ویلے ثقلین شہباز جٹ بھون بادشاہ گروپ آف 157 گبد کھکھا۔ رانا مدثر 319 والا لائی دیندا ہونا شہباز جٹ بھون۔ رانا مدثر میرا شہزادہ ویرا، 319 ٹوبے والا۔ چل جی، چل یارا چل۔ کون لگا؟ مان گجر لگا جی۔ پوائنٹ ہو گیا یا سمیں۔ مان گجر دا رانا سجاد کبڈی کلب دے کھاتے منڈے نے کیتا اک ہور پوائنٹ the وادھا۔ اوہ نہیں نہیں، اوتھے بھین چو موڈھے کھچن والے بہت آ جاندے۔ کی نام آ؟ عمر آ گیا جی اگلی کبڈی پان واسطے، عمر۔ چل وی۔ چل وی۔ عمر آ گیا جی، 359 چیبہ ننگل پنڈ ولوں۔ اور ٹچ مارن دیاں کوششاں۔ سامنے چار۔ اوہ دیکھ شیرا منڈا۔ سامنے ہویا کنگ۔ کنگ تاں عمر۔ اوہ صدقے یار، تاڑیاں مارو منڈے دی لگ دے اتے۔ منڈے نے پوری لگ لا کے دسیا کہ ایداں بئی تکنیکاں بولدیاں پنڈیاں دے وچوں۔ اور نال ہی کر گیا قابو کنگ نے اور کیتا پورا قابو۔ ٹک ٹک دیندا ہویا سماں اور پوائنٹ کنگ دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس ویلے 158 دے تھتھاں دے کھاتے۔ احمد آ گیا اگلی کبڈی پان واسطے۔ چل وی چل۔ احمد دا دھاوا جی 158۔ بابے تھتھا پنڈ، مان گجر۔ مان گجر منڈا گجراں دا۔ اوہ دیکھ شیرا، پوائنٹ احمد دے کھاتے۔ پوائنٹ ایس ویلے ہو گیا جی دھاوی دے کھاتے۔ 158 تھتھاں دے کھاتے، منڈے نے کیتا پوائنٹ دا وادھا۔ آ گیا جی شیرو سپ۔ چل جی۔ تے بھاویں لکھ نیلاں کجن، میں نہیں مندا، ہووے سپ تاں ہووے سجن، میں نہیں مندا۔ چل وی سامنے مدثر تاں شیرو سپ۔ پوائنٹ ایس ویلے ہو گیا جی رانا سجاد کبڈی کلب دے کھاتے، منڈے نے کیتا وادھا اک ہور پوائنٹ the. سکلین اگلی کبڈی تے آ گیا جی۔ چل وی چل۔ سکلین دا دھاوا ایس ویلے 158 تھتھاں لگے، مان گجر۔ مان گجر تاں سکلین۔ پوائنٹ ایس ویلے ہو گیا جی دھاوی دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس ویلے بادشاہ گروپ 158 دے کھاتے۔ اگلی کبڈی دا منڈا آ گیا جی سکندر کمانڈو۔ چل وی۔ چل وی۔ سکندر کمانڈو اگلی کبڈی چ آ گیا جی۔ سامنے چار، چارے تیار۔ کیہڑا لگدا، کنگ نوں چھیڑدا یا کیہڑا ودھ کے ٹرائی کردا۔ مدثر نے کھچ پٹی، پٹ چیریا پورا اور نال ہی پھڑ لئی آ بیڑی۔ لاک لان دیاں پوریاں کوششاں، بیت رہیا سماں۔ تاں سمیلا پھگا 367 جلے والا پوائنٹ کیہدے کھاتے جوڑدا جی ایہہ؟ مدثر نے پوری ٹھل پائی آ، پوائنٹ شہباز چٹپون دے کھاتے۔ ویسے شہباز تیرا وی اک ہتھ نہیں گیا ہیگا، ٹائم ہے ہی ہیگا۔ جے توں چھڈ دے تاں ہئیے جی نا، بس ڈھڈ ہی ودھیا بس تھوڑا جیہا۔ تینوں لے گئی دھپ۔ احمد آ گیا جی کبڈی پان واسطے۔ زین چیمہ اور احمد تاں زین چیمہ۔ چیمے نے جوڑا پورا قابو کیتا اور دیکھ گیا شہزاد شریف مارسا 302 والے۔ پوائنٹ ہو گیا جی چیمے دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جناب سٹارٹ کبڈی کلب دے کھاتے، منڈے نے اک ہور پوائنٹ دا کیتا وادھا۔ اگلی کبڈی دا منڈا آ گیا جی فیر ایس ویلے۔ ہلکے ہلکے پب دھرتی ماں دے کالجے شیخ، چھوٹے چھوٹے پب دھردا ہویا۔ 384 راجپوت نگر دی مہان دھرتی دے اتے 60 کلو بھار دی جنگ جیہڑی اج سٹارٹ کیتی گئی ہے۔ ساڈے پردھاناں نال رانا جان طارق صاحب، رانا جاوید احمد خان، رانا عاصم ریبل والے، جناب اوہناں دی چھتر چھاں دے نال بینر ہیٹھ حاجی طارق میموریل کبڈی کپ دا ایہہ جیہڑا کھیڈیا جا رہیا ہے میچ۔ بہت بہت شکریہ سارے پنڈ واسیاں دا، جنہاں جنہاں تعاون کیتا ہے۔ رب ساڈے پردھاناں دے نال، بہت بہت شکریہ جی۔ آ گیا جی کبڈی پان واسطے ثقلین۔ مان گجر لگا۔ حسنین مہر تاں ثقلین۔ چل ذرا چل چل۔ پوائنٹ ہو گیا جی ثقلین دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی 158 گاپے تھتھا بادشاہ گروپ شہباز چٹ بھون دی ٹیم دے کھاتے، کیتا پوائنٹ دا وادھا۔ رانا وسیم، رانا نادر میرے شہزادے، 158 تھتھا پنڈ والے۔ جناب اوہناں دی ٹیم ہے جی ایہہ۔ اوہ دیکھ شیرا منڈا فیر لگا مدثر۔ اوہ دیکھ شیرا منڈے نے لاک لایا۔ شہباز چٹ بھون، رانا وسیم نہیں نظر آ رہیا مینوں۔ رانا وسیم، رانا نادر، راجپوتاں دے مہان پت، 158 تھتھاں پنڈ والے، اوہناں دی ٹیم کھیڈ رہی ہے جی ایہہ۔ اور پوائنٹ ایس ویلے جاپھی دا جی ایہہ۔ پوائنٹ جی 158 تھتھاں دے کھاتے۔ احمد آ گیا جی اگلی کبڈی پان واسطے۔ احمد۔ اگلیاں ٹیماں 286 اور 302 کٹ کر کے آؤ جی۔ شاہ غزل صاحب رومیو۔ فٹ آ، کھیڈو۔ ساڈا سر رونی کھیڈو کہ نہیں؟ اللہ پاک ساڈے بھتیج نوں صحت دیوے، جلد گراؤنڈ آ جاوے۔ اللہ پاک ہر دھپ چھاں توں بچا کے رکھے ساڈے رومیو نوں۔ آؤن والے سمیں دا بہت وڈا کھڈاری، اللہ نے قدرتی نور پایا اس کھڈاری دے وچ۔ 286 والا رومیو، اللہ پاک صحت دیوے۔ پچھلے دنیں ایکسیڈنٹ دے کارن منڈا گراؤنڈاں چ دور آ، جلد گراؤنڈاں چ آؤ گا۔ دوئے پاسے منڈا آ گیا یاسر نے فیر۔ شیرو سپ، اک رومیو سپ آ، شیرو سپ آ۔ آہ دیکھ ذرا۔ سپ نے پوچھ چھڈا کے لائی اے اک واری۔ چل سپا، سپا قائم ہو جا۔ سپ زہر جیہی مکھی لگدی اے تیرے تے مینوں۔ پوائنٹ۔ ساڈی ویڈیو دیکھ لو یار، آہ کیمرہ کدھر لگا پچھے؟ سمی اللہ جی، کوئی، سمی اللہ صاحب، سمی اللہ بگو، کوئی وی جلد بازی، کوئی فیصلہ نہیں کرنا، ویڈیو دیکھ سکدے او، اعتراض نہیں آنا ہیگا آپاں کسے دا۔ آہ دیکھو، ایہنوں اپ کر دی، ایڈا وڈا پیج کاہتوں سدیا؟ سپورٹس نما لاہور۔ میچ کنواں ہن؟ اوہ ٹائم نال کرو اپنا۔ آؤ جی، اگلی ٹیم آؤ۔ سکلین کبڈی پاؤن واسطے آ گیا جی سکلین، اوہ دیکھ ذرا۔ مان گجر، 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 گجر۔ مان گجر تے سکلین، پوائنٹ ہو گیا جی۔ پیسے ملے جی، پچھلے پوائنٹ the فیصلہ۔ اچھا، دس دیا کرو سانوں، عوام پچھے پچھی جاندی ہوندی۔ ہار جانا۔ ایڈے چنگے جاپھی جپھی۔ کیہڑا؟ مدثر ناں ایہدا۔ چل لگ گیا مدثر، ہاں۔ کھچ پٹی آ پر پوائنٹ ہو گیا جی ڈھابی دا۔ پوائنٹ ہو گیا جی رانا سجاد کبڈی کلب 309 جی بننگل دے کھاتے۔ چل جی، آ گیا جی احمد۔ احمد آ جی 158 کھکھاں والا۔ دیکھ ذرا چڑھائی منڈے لئی، پوائنٹ ہو گیا جی۔ 158 گپ کھکھاں۔ اگلی ٹیم آؤ یار۔ نام وسیم، رانا نادر میرے شہزادے۔ ویرے 158 کھکھاں دی دھرتی دے۔ اوہ کھلاڑی جنہاں دا دور چلیا۔ یاراں نال کھڑن والے ساڈے پردھان اوہ شہباز جٹ بھنگر دے متر جناب، اوہناں دی ٹیم کھیڈ رہی اے جی اوہ۔ اور منڈا اوہ دیکھ ذرا، مدثر نے فیر پچھاں پٹیاں، چڑھائی کیتی، بھریا لک۔ اور تاں سمی اللہ بگا بائی جی اکھ نال چیک کر رہیا، پوائنٹ کہندا جی ایہہ پوائنٹ ہو گیا جی۔ مینوں تاں سٹوپر تے لگدا ایہہ۔ اگلی ٹیماں یار نہ لیٹ کرو یار، تسیں لگدا رات 10 وجانے ای وجانے آ۔ میں کہندا باہلے فلیٹاں نہ ای چلن، ٹائم نال کم مک جے۔ سکلین، سکلین تاں دوئے پاسے میاں حسنین، پوائنٹ ہو گیا جی میاں حسنین دے کھاتے، پوائنٹ 309 جی بننگل دے کھاتے، منڈے کیتا پوائنٹ the وادھا۔ ایہہ وی کوڈو ای آ۔ ایہہ اکٹھی ہو گئی ٹیم۔ ہتھوں نکلدا پیا منڈا کنگا، جدوں میں دسیا سیگا۔ پوائنٹ ہو گیا جی رانا سجاد کبڈی کلب دے کھاتے۔ احمد۔ بھور دا کھڈاری دو بات وا۔ مان گجر تے احمد، مان گجر تے احمد، پوائنٹ ہو گیا جی احمد دے کھاتے۔ کینگر ٹچ ماریا اور دیکھ فیر امرتسر دے بکی منگو تیز رفتار دے وچ کیتا پوائنٹ the وادھا۔ بھائی پہلا ہاف تشریف نمبر دس کنے کنے ہوئے؟ برابر آ یار، دوواں ٹیماں دے نمبر برابر آ۔ قسم لگے تاڑیاں مارو یار سارے رل کے اک واری۔ لا کے ایویں دکھا دے۔ نمبر برابر آ جی، تقریباً اذان وی لگ گئی اے نا، بند ای کر دئیے مائیک 10 کو منٹ یار۔ اوہناں دے پتا نئیں 7 کروڑ دے نال وا سبسکرائبر۔ ہیں؟ 7 کروڑ دے سبسکرائبر ہونے اوہناں دے۔ نئیں نئیں، 7 کروڑ نئیں گا۔ کنے مل، کنے؟ ایہہ 2 ملین، 2.5 ملین ہوئے اوہناں دے۔ بڑی دن سپیشل۔ 2.5 ملین نہیں؟ ہاں۔ 2.5 ملین کنے ہوندے آ؟ ہاں۔ 7 لکھ ہویا۔ اوہناں دا 7 لکھ آ۔ اوہناں دے آ 6.75 لکھ وا، 6 لکھ 67، 70۔ ہو گئیاں۔ تینوں ایہی میرا یاد اے۔ اگلیاں ٹیماں اوور کٹ کر کے ایہہ میچ جیہڑا کھیڈیا جا رہیا، بالکل دوجا ہاف کھیڈیا جا رہیا، پہلا کوارٹر فائنل میچ۔ اج طارق میموریل کبڈی کپ جناب رانا عدنان طارق، ساڈا شہزادہ ویرا رانا جاوید احمد خان صاحب، رانا آصف صاحب ریڈ والے اور جناب رانا مجاہد ریاض صاحب، جناب متراں دیاں محبتاں دا بہت بہت شکریہ۔ تشریف رانا کامران شاہ چیمے ہوراں دیاں محنتاں دے نال آہ کبڈی کپ۔ اور میں دیکھ رہیا کہ جیہڑا ایہہ ماحول، ایہہ سوہنا گراؤنڈ تیار کیتا، فلڈ لائٹ، کیمرے، ساؤنڈ اچھا، اور ایہہ کبڈی دے ودھا لئی گھٹ پنڈاں چ ایداں دے کم ہوندے آ۔ ایہہ ثبوت ہوندا زندہ دل لوکاں دا، ایداں دے کم کراؤن جیہڑے پنڈاں چ ہوندے آ۔ ایہہ گواہی دیندا ہوندا ایداں دے کم کہ اس پنڈ چ واقعی سچیاں دھراواں رہندیاں۔ اوہ دیکھ رہیا منڈا دوئے پاسے 300 not نے اگلی ٹیم دے کھاتے کر گیا وادھا۔ اک ہور پوائنٹ the. Sheru سپ اگلی کبڈی تے آ گیا جی۔ شیرو سپ۔ یار میں تھوڑا گرم ہویا، چاہ پیاں گے میں گرم ہویا۔ اوہ دیکھ ذرا، پوائنٹ ہو گیا جی شیرو سپ دا جی۔ ایہہ پوائنٹ کہندا جی، شری مارسا پوائنٹ کہندا ڈھاوی دا جی۔ ایہہ پوائنٹ فیر برابر اے۔ تشریف، توں کسے پاسے گل نہ لگن دئیں اج۔ پوائنٹ فیر برابر۔ لے بئی منڈا آ گیا جی ثقلین، 152 گابے کھکھا، رانا وسیم، رانا نادر اور آہ دوئے پاسے منڈا مان دی۔ فیوچر تاں سکلینڈ۔ چل وی چل، پوائنٹ۔ چل وی قسم لگے، جیہڑا ایس کوچ دی تاڑی نہیں ماردا، قسم نے کدی کبڈی دی جانکاری نہیں رکھی۔ آ گیا جے ساڈے ٹوبھے دی دھرتی دا مہان کوچ استاد محترم استاد ثناء اللہ مہر آپ دا کلب لے کے گراؤنڈ چ انٹر ہو گئے جی۔ ینگ سٹار کبڈی کلب 300 دے۔ جیرو جی بھا جی اگے گئے سی، مینوں سمجھ نہیں لگ رہی کیہڑا کیہڑا کھڈاری گیا۔ پر کھیڈ دے دساں کہ مینوں جیرو دا ہی پتہ اے یا وقاص اے، باقی تاں شانی دکھیا اک دے پچھے۔ لے جی قسم لگے، تاڑیاں مارو جی سارے کلب لئی۔ ایہہ کلب آ گیا جی ینگ سٹار کبڈی کلب 302، جیم بینر پر جٹا استاد ثناء اللہ مہر دے آپ نے تیار کیتے ہوئے کھڈاری۔ کیہڑا کالا وی کہندا؟ کالا کنگ وی جیندا؟ اچھا، کالا کنگ وی آ گیا جی۔ ایہہ بالکل زندگی دا آخری میچ کھیڈ رہیا ایہہ کالا کنگ 509۔ 286 آ گیا جی، 286۔ راجپوت نگر 284 دی دھرتی دے اُتے رانا علی میرا شہزادہ ویرا، رانا طیب، رانا دین، رانا نفیس۔ آ کلب آ گیا جی 286 دا۔ نہیں، نہیں، رانا جان دے اک واری، جان دے، جان دے اک واری، جاؤ، جاؤ۔ 286 the set آ گیا۔ آہ مول وی اگے ہن کھیڈ کے گیا۔ آ رانا شانی۔ سیٹ آ گیا جی 286 دا گراؤنڈ دے وچ۔ جناب پیر سید تصدق حسین شاہ جناب ہوراں دے کھڈاری گراؤنڈ چ آ گئے۔ توصیف، تیرے لاگے نا بندے بہت زیادہ۔ پر شاہ چیمہ صاحب، ایہہ مینوں نہیں گل منظور ہیگی، چاہے جو وی اے۔ اک کوچ ہوؤگا، باقی باہر۔ پوائنٹ والے نوں اودوں سر میں اگلے میچ چنگی بچے باہر کرسی تے لے آؤں گا جے بہتی گل ہوئی تاں۔ ڈانگاں پھڑ کے باہر وی کڈھو بندے، تسیں کی سوٹیاں ہی مارو گے۔ 86، اگے میرپور دا تاں اگے اکلا ہی وچارا کئیاں سالاں توں۔ تاں سامنا میں اگے اکلا۔ ساجی اک کوچ، دوئے پاسے 86 دے وی اک کوچ۔ آ 84 دے وی سارے بھرا باہر نوں آ جاؤ۔ ایہہ میچ تقریباً آخری پلاں چ چل رہیا اے۔ اگلیاں ٹیماں گراؤنڈ چ آ گئیاں۔ اس توں اگلا میچ اے جی 306 اور 433 اور چوتھا میچ جیہڑا 284 میزبان کبڈی کلب بمقابلہ 309 جیندے بھکھی، ایہہ چوتھا میچ ہوؤگا۔ چل وی، چل یارا چل۔ آ دیکھ را، گٹا کیچ کیتا، کھچیا پچھے نوں۔ یار قسم لگے، جیہڑا بندہ اس جاپھی دی تاڑی نہیں ماردا، اوہ اپنے پتاں بھراواں نوں پیار نہیں کردا ہیگا۔ تاڑیاں مارو سارے رل کے یار۔ منڈے نے جپھا لا کے دسیا کہ ڈکنا ہووے نا بندہ، ہتھیاں چوں آ کے ڈک لئی دا ہوندا۔ اپنے آپ چ مان ہونا چاہیدا۔ تاڑیاں مارو 152 کٹھاں دی۔ پوائنٹ فیر برابر اے۔ شاہ چیمہ صاحب کوئی پر، تسیں کسے پاسے گل لاؤ۔ چیمہ صاحب، آکاشی وڑائچ کولوں مشورہ لے لو، تہانوں دسن گے کداں کرنا، میچ کداں مکاؤنا۔ ایہہ مکا چھڈدا ہوندا چلدے میچ وی۔ احمد آ گیا جی اگلی کبڈی پاؤن واسطے فیر۔ 152 دابے ٹھٹھا۔ اوہ دھرتی اے شہباز چمکون دا کھڈاری، اوہ اک دھکا ماریا مان گجر نے، پوائنٹ مان گجر دی ٹیم دے کھاتے۔ لے بئی شیرو سپ نے، میچ ٹائم ہو گیا جی۔ 1 پوائنٹ توں رانا سجاد جت گیا۔ تاڑی مارو جی۔ 309 ننگل دن دا میچ، پہلے 1 پوائنٹ توں جی رانا سجاد جت گیا میچ ایہہ جی۔ آ جاؤ جی، کیہڑی ٹیم پہلاں سدنی رانا؟ نورپور دی ٹیم کنڈے تے آ جاؤ جی۔ ینگ سٹار کبڈی کلب 302 نورپور کنڈے تے آ جاؤ۔ نورپور دا سارا سیٹ کنڈے تے آ جاؤ جناب۔ 302 نورپور۔ استاد ثناء اللہ جی منڈے لے کے، شہباز جٹ پونڈ، شہباز جٹ پونڈ منڈے اپنے باہر نوں لے جا، میں سجاد دے کھڈاری چلو۔ پونڈ کوئی گل نہیں، منڈے بہت ودھیا کھیڈے۔ جت ہار دی خیر، منڈیاں نے کھیڈ کے دسیا۔ آپ دے تیار کیتے آ جی ایہہ، شہباز جٹ پونڈ نے اپنے تیار کیتے کھڈاری جی، 158 گابے ٹھٹھا۔ استاد جی مکاؤ۔ کیا ایہدا وزن زیادہ نہیں ہو سکدا؟ میں ایہدا، ایہہ 55 کلو چ وی کھیڈ سکدا۔ رانا احتشام کتھے اے؟ رانا، ایہہ 55 چ وی کھیڈ سکدا۔ صبح دی نہ کھاوے۔ پورا؟ کل تاں پورا ہو گیا سی اج۔ لے، میں دسیا نا، 55 کلو ہوندا، ایہنے پورا کر جانا سیگا۔ رانا، میں ایہنوں نا آفر دتی سیگی کالے نوں، پر ایہنوں منظور نہیں ہوئی ہیگی۔ ایہنوں آفر دتی سیگی پہلاں، لیکن ایہنے ایکسیپٹ نہیں کیتی ہیگی۔ ہن میرا کوئی گناہ نہیں ہیگا۔ ایہنے میرے توں نال سیال اوکھا ہی کڈھنا، دھندا پین والیاں بس۔ 86 دی ٹیم کنڈے تے آ جائے جی، 86 دی ٹیم کنڈے تے آ جائے۔ سانی گجر، ایہہ دیکھ لو جنا دیکھیا جاندا جی۔ ایہنے میری آفر میں کیتی، ایہنے ایکسیپٹ نہیں کیتی ہیگی۔ دوواں پاسے کیتے نال جان کے۔ آہ دوجی، ایہہ دوجی فیڈریشن۔ ایہدے لوکل آ۔ بس جیہڑے ملیشیا منڈے رہندے آ، اوہ کھیڈ رہے بس۔ باہروں نہیں۔ چلو جی، چلو، وزن ہو گیا جی ساریاں دا۔ اک اک کوچ باقی باہر نوں آؤ جی۔ اک کوچ ایدھر پیر تصدق حسین شاہ دے پاسے دا سامنا۔ دوآ بندہ گراؤنڈ چ گیا تاں میں ویرے نقد بےعزتی کر کے باہر کڈھنا، چاہے کوچ ہی اے۔ اوہ سیانا بندہ کہندا جیہڑا اوس جگہ تے جاؤگا نا جتھے بندے نوں بلایا نہ جاوے۔ کہندا نا بن بلائے مہمان نہ جائیدا۔ ابھی نا رانا بہانا کڈا سیانا، آپی باہر نوں آ گیا، پتہ والی بال دے ہتھ چ میک اے اج، ایہنے نہیں چھڈنا کوئی وی۔ آ ویکھیں، اک کوچ علاوہ کوئی بندہ ہوؤگا۔ اک کوچ تہاڈا وی۔ رومی کداں ہور پت؟ ٹھیک آ؟ کی حال آ؟ ایہہ تے کم کتے کر لے ٹائم نال کتے۔ انڈیا، پاکستان تے کویت، قطر، یار تے کریں، اوہ منڈے تے کریں۔ یار اوہ کیمرہ میں تیرے تے فوکس کیتا پورا، جتھے توں بھج رہیا نا، کیمرہ مین نوں میں آکھیا یارو تے فوکس کر دے۔ تے میرا فیورٹ کھڈاری اے جی ایہہ نورپور دا یارو، ملک یارو۔ ملک یارو، 50,000 روپیہ لبھا، توں مینوں پیزا وی نہیں کھوایا ہیگا۔ ویکھ لے، تینوں 50,000 کڈا اوکھا لے کے دتا سیگا۔ آؤندے سال تیرا اک ہور مان سمان جیہڑا تینوں پتہ لگ گیا ہونا۔ یارو، ملک یارو آف 302 دا نورپور۔ ساہ جی، میچ شروع کراؤ جی، میچ شروع کراؤ جی۔ ایہہ چھوٹے کھڈاری انشاءاللہ سوہنا کپ آ جی ایہہ۔ طاقت دا مل پیندا وے کبڈی دا۔ ہن ہر کوئی زور سبھاندا اے، کوئی کڈھدا پالے لوہے دے، کوئی ڈنڈ بیٹھکاں لاؤندا اے، کوئی بھج بھج چڑھدا پوڑیاں تے، پیراں بھنے روڑی نوں، کوئی ہتھاں دی مضبوطی لئی اٹھ روز نچوڑے بوری نوں، کوئی پا کے رسا ٹاہلی تے پھرتی نال ہے چڑھ جاندا۔ راجے کھیلے واکھ لکھاری، گیت قلم نال گھڑ جاندا۔ راجے کھیلے واکھ لکھاری، گیت قلم نال گھڑ جاندا۔ لکھاریاں نے جو لکھیا اور ساداں دی تکنیکاں دے پنڈیاں دے وچ جھاتیاں مار رہیاں۔ رب مہر کرے، ایہناں کھڈاریاں دے اتے ہر دھپ چھاں تے رب ہر تتی لو توں بچا کے رکھے۔ ساڈے ایہہ پنجابی پتاں نوں، ماپیاں دی سیساں لے کے آؤن والے کھڈاری، رب ہر تتی وا توں، ہر بری نظر توں بچا کے رکھے۔ ایہی ہن آئے سمیں دے سپر سٹار ہونے آ۔ ایہہ اوہ 16 جنہاں دے ہنے ہی منہ تکھے آ۔ آؤن والے سمیں دے وچ ایہناں نے کینیڈا، یوکے، نیوزی لینڈ، آسٹریلیا، امریکہ جانا کھیڈن۔ ایہناں نے دنیا بھر دے وچ جانا۔ ایہناں چ کوئی عبید اللہ بننا، ایہناں چ کوئی ویرے بنیامین، کوئی ہیرا بننا۔ ایہناں گراؤنڈاں چ کھیڈ کے بندہ سپر سٹار بندا۔ بندہ بس محنت نال، استاد نال، گراؤنڈ نال اور اپنے رب نوں منا کے رکھے، ماپیاں دی سیوا کر کے رکھے، رب اک دن ضرور سندا ہوندا۔ اوہ کھڈاری آ جنہاں نے آؤن والے سمیاں دے وچ تہاڈے ہی علاقیاں دا نام روشن کرنے آ۔ کہندے نا، 16 جم گئے مینوں تکے ہوندے، کوڈی کھیڈی اسیں نکے ہوندے، وڈے ہو کے شوق ودھایا اے، تاہیوں ناں کمایا اے۔ ناں کماؤنے ہون تاں ویرے کسرتاں کرنیاں پیندیاں۔ بائی جی، جیہڑی وی گل آ نا، ہن ختم کرو تاں میچ شروع کراؤ جی۔ ہاں جی استاد جی، میچ اگلیاں ٹیماں 433، 306 بٹالہ۔ ڈھوڈیاں والا میچ مک وی گیا، میں کر کے آیا۔ احسان اللہ جی۔ احسان اللہ جی، کراؤ شروع۔ شاہ چیمہ صاحب، میچ شروع کراؤ جی۔ شاہ چیمہ صاحب، سمی بوٹا صاحب، وسل مارو۔ شروع کراؤ یار۔ ہاں جی، مغرب ہوئی اے تاں سردی لگن لگ پئی اے تے عوام چل جانی ساری گھراں۔ اچھا، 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 اچھا۔ اور جناب ساڈے ایسے ہی دھرتی دے سپر سٹار ویرے، شہزادے ویرے، جنہاں نے جناب احسان اللہ مہر نال وفاداری کیتی اے۔ جناب رانا انیس، رانا شاہ، جناب رانا کامران، ایہناں متراں نوں رب ہور عزت دیوے۔ اوہناں دی دھرتی، اوہناں دے پنڈ اج ایہہ وڈا جیہڑا 60 کلو بھار دا کبڈی کپ کرایا جا رہیا اے۔ رانا شان راجپوت، رانا انیس اور رانا کامران، جناب بہت بہت شکریہ ایہناں میرے شہزادے ویراں دا، جنہاں دے چھوٹے ویراں دا جو کبڈی کپ کرایا جا رہیا اے، 284 راجپوت نگر دی ایس دھرتی دے اتے۔ لؤ جی، میچ شروع کراؤ جی۔ رات شام رانا انیس، رانا کامران۔ لے جی، میچ وی شروع کراؤ شاہ جی، جلد توں جلد۔ کہندا دھرتی پیار پریتاں دی، ایہہ ڈھولیاں ماہیاں گیتاں دی، ایہہ دھپے تتیاں لوواں دی، ایہہ برسے ٹھنڈیاں سیتاں دی، ایہنے ویری سینے لا چھڈے، ایہہ سجنا بیلیاں گیتاں دی۔ اتھے پارس گنے کی تھٹیا، گل آپو آپ دیاں نیتاں دی، ایہہ دھرتی پیار پریتاں دی، ڈھولیاں ماہیاں گیتاں دی۔ شاہ جی، میچ شروع کراؤ یار، جلد توں جلد۔ میچ جلد توں جلد شروع کرایا جاوے، آپاں لیٹ نہیں کرنی ہیگی، تاں کہ ایہہ بہت زیادہ جیہڑے میچ باقی آ، ایہہ دو کوارٹر فائنل، دو سیمی فائنل، اک فائنل، پنج میچ وی ہور آ۔ تھلے ہو، تھلے ہو۔ Hello. Hello, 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 hello. اک کوچ لاوا، باقی سارے باہر نوں آؤ یار۔ 284 دا بندہ چاہے نورپور دا، چاہے 86 دا، سارے باہر نوں آؤ۔ اک کوچ ہوؤ گا دوواں ٹیماں دا، اک اک، باقی ریفری ہون گے، باقی کھڈاری، باقی بھرا سارے باہر نوں آ جاؤ یار۔ چلو جی، 302 اور 286 دے وچالے دوآ کوارٹر فائنل میچ جیہڑا کھیڈیا جان لگا۔ 60 کلو پار حاجی طارق میموریل کبڈی کپ دا دوسرا کوارٹر فائنل میچ دی شروعات ہون لگی اے گراؤنڈ دے وچ۔ تینوں لاواں گا، بہہ جا تھلے، تھلے بہہ جا۔ آ جا جی، 302 دا وی اک منٹ میرے کول تیار بہہ جا جی، مکمل لاواں تے پوائنٹاں نال۔ تے صرف ایدھر نہیں کھڑا ہونا توں، یا لین توں ادھر باہر ہونا، یا لین توں ادھر باہر ایدھر آ جا۔ توصیف، اوہ پچھے کھڑا ہونا فیر جا کے، بالکل پچھے چلنی، کیونکہ تیرے نال تن چار تاں پکے کھڑ جاندے آ نا۔ آ جی، نورپور دا اک منڈا میرے کول آ جی، نواں دا پتہ بالکل کنا چاہیدا تاں پتہ باقی۔ نورپور دا، بہہ جا تھلے۔ پوائنٹاں والے کول اک اک منڈا بہہ جائے، اوہ پرلی سائیڈ تے آ کے باہر ہو گئی لائن توں۔ ٹائم لگ گیا جی۔ اب راج شاہ نے پر جا کے تاں اپر لائی، اب آ لو، پہلے ادھر آ جا، تسیں باہر نکلنا آ۔ ٹائم ایہہ سانجھا وا سب دا۔ ادھر آ جا۔ ریفری قبل ہی ہوندا، آ جا، ادھر آ جا۔ اک کوچ شاہ تصدیق مرشد، اک تصدق حسین، کلے ہی ہے جی۔ ادھر شاہ ثناء اللہ میڈیکل۔ لے وی تاڑیاں مارو فیر اتے۔ ملک جیرو نے تاں بازی فیر لائی۔ ملک جیرو، بولدا تاں ویسے دھرتی ماں دے اتے۔ چل وی، ینگ سٹار کبڈی کلب 302 ولوں۔ بھائی ایہہ میچ سمجھ لو فائنل کھیڈیا جا رہیا اے۔ ملک جیرو ایس ویلے، اوہ لگے راڑا چھاڈی، راڑے چھاڈی نے پھڑی آ بینہہ ملک جیرو دی۔ چل وی چھنڈی آ بینہہ اور نکلن دیاں کوششاں اور نال ہی بائی لاک لا گیا منڈا رانیاں دا۔ پہلے ہی جپھے دے پر ملک، ملک جیرو۔ تاڑیاں مارو جیرو لئی سارے رل کے۔ پوائنٹ ہو گیا جی ملک جیرو دے کھاتے، ینگ سٹار کبڈی کلب 302 دے کھاتے۔ غضنفر گھوڑا، استاد اظہر دا پتر، رومیو سپلا، وڈا ویر آ گیا جی کبڈی پاؤن واسطے ایس ویلے۔ غضنفر گھوڑا ایس ویلے پاؤ گا کبڈی۔ اگے کھڑا کالا کنگ، قصائی وی کھڑا، بلی وی کھڑا، چار کھڑے آ۔ سانولا مہر دیاں توپاں کھڑیاں۔ آہ دیکھ شیرا، ٹچ ماریا بلی نوں اور غضنفر گھوڑے نے کیتا پاؤن دا وادھا۔ ملک وقاص اگلی کبڈی تے آ گیا جی۔ ملک وقاص، چل وی ملکا، ملک وقاص، ینگ سٹار کبڈی کلب 302 جیندے، نورپور دی دھرتی ولوں بول مارتا ہویا ایس ویلے۔ تاں سانولا مہر دی اکیڈمی ولوں سامنے چار آ جی، ٹکر ہوئی آ جی منڈے دی ایس ویلے فیصل دے نال۔ فیصل تاں ملک، ملک تاں فیصل۔ جلدی چیما لا لو تسیں، کبڈی دیکھی جاؤ نال نال۔ باہر ہو جاؤ نال۔ پوائنٹ ہو گیا جی ایس ویلے ملک وقاص کھاتے۔ سکلینڈ گھوڑا، سکلینڈ گھوڑا، چل وی، ایہہ وی 286 ولوں بولدا تاوا۔ کالا کنگ، قصائی، بلی جٹ، تاں سانولا مہر دے چار، چارے تیار۔ کنگ چھڑ گیا۔ پرانا پاپی چھیڑ لیا گھوڑیاں توں۔ پرانا پاپی ایہہ آ کالا کنگ۔ کنگا قائم ہو جا، بیت رہیا سماں۔ ٹک ٹک تاڑیاں مارو سارے رل کے کنگ لئی یار۔ ایہہ آ کالا کنگ، سانولا مہر دا تیار کیتا ہویا کھڈاری۔ آ گئی ملک رمضان، منڈا ملکاں دا بولدا تاوا ایس ویلے، ملک رمضان دا تاوا ایس ویلے، 302 دی دھرتی اے۔ آہ لگے رانا چھاڈی 85 والا۔ آہ دیکھ رانے چھاڈی نے پچھا پٹ کے جوڑا کیچ کیتا۔ لک بھرنے دیاں کوششاں، پچھے ہٹیا۔ چل یارا چل، پوائنٹ کنا جی ایہہ؟ پوائنٹ سٹوپر دے کھاتے۔ رانے چھاڈی نے کیتا پاؤن دا وادھا۔ اگلی کبڈی لا گیا غضنفر گھوڑا، استاد اظہر دا پت پاؤ گا کبڈی۔ رومیو سپ دا وڈا ویرا۔ آ گئے غضنفر گھوڑے دا تاوا۔ ٹکر کیہدا ہوندی اے؟ کالا کنگ، کالا کنگ، کالا کنگ۔ چل وی، منڈا وی تکھا پیراں دا۔ سوہنی کبڈی اے پنڈے دے وچ غضنفر گھوڑے دے وی۔ کالا کنگ پچھے ہٹیا۔ پوائنٹ کنا جی؟ اسے کالا کنگ کہتے ہیں۔ تاڑیاں مارو کالے کنگ دی سارے رل کے ذرا۔ بزرگاں دی سیوا بھئی ٹائم نال کرنی اے۔ دوئے پاسے آ گیا جی جیرو، ملک جیرو۔ ٹچ ماریا ملک نے۔ شری مار دسے گا پوائنٹ کنا جی ایہہ۔ چھوڑو نا، پوائنٹ جیرو دا جی۔ پوائنٹ ہو گیا ایس ویلے بھاجی دے کھاتے۔ ینگ سٹار کبڈی کلب 302، نورپور دی دھرتی دے کھاتے طور پر کیتا وادھا ملک جیرو نے۔ اگلی کبڈی تے منڈا فیر گھوڑا آ گیا۔ قصائیا تاں آ جانے، کٹا دے۔ قصائی بڑا ٹھنڈا جیہا اج۔ ہاں، قصائی لگ گیا نا قصائی۔ دسیا میں جد قصائی نوں جلدی مرضی تھاپی دے لو۔ نال ہی قصائی نے لا لیا لاک، پوائنٹ ہو گیا جی قصائی دا۔ قصائی نے کیتا پاؤن دا وادھا۔ اگلی کبڈی تے آ گیا جی ایس ویلے ملک وقاص، منڈا ملکاں دا۔ ملک وقاص ایس ویلے، آہ دیکھ شیرا، ٹکر ہوندی آ جی۔ چھورا، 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 چھورا تاں ملک، ملک دا چھورا۔ پچھے ہٹیا ملک تکھا پیراں دا۔ اوہ دے کدی سجے کدی کھبے، ہڈے نیڑے آ۔ پوائنٹ اوہ دے ذرا چھورے نے بھریا، لک بھنن دی کوششاں۔ پوائنٹ ہو گیا جی ملک دا۔ پوائنٹ ہو گیا جی ایس ویلے ینگ سٹار کبڈی کلب 302 جیندے نورپور جٹاں سانولا مہر دے کلب دے کھاتے کیتا پوائنٹ دا وادھا۔ اگلی کبڈی دا منڈا آ گیا جی ایس ویلے فیر غضنفر گھوڑا۔ غضنفر گھوڑا، پوائنٹ ہو گیا جی ایس ویلے جاپھی دا جی، پوائنٹ ہو گیا جی۔ ینگ سٹار کبڈی کلب 302 نورپور تھور پوائنٹ دا کیتا وادھا۔ ملک چیرو آ گیا جی، ملک چیرو، چل وی ملکا، ملک چیرو۔ اک سال دے وچ منڈے نے پورا دسیا کبڈی دے وچ محنت کر کے، اور پنڈے چ محنت جھاتیاں ماردی آ۔ آہ دیکھ رہا لگا منڈا، 2 نمبر تے ٹپ کے ملک پچھے ہٹیا۔ ملک جیرو، چل جیرو چل، لے وی تاڑیاں مارو سارے رل کے جیرو لئی ذرا۔ ملک شہروں نے کیتا فائنل دا فائدہ۔ ینگ شیر کبڈی کلب 302، نورپور دی دھرتی دے کھاتے۔ فیصان، شانی نوں باہر کڈھو ایہنوں۔ شانی، ساری باہر آ جا پت۔ آہ بٹ نوں وی باہر کڈھو۔ نورپور دے وی جیہڑے فالتو منڈے باہر ہو گئے یار۔ چل جی، آ گیا جی، غضنفر آ گیا جی۔ کسائی لگا جی۔ کسائی نے فینی پھڑی اے، جھنڈا پھس نہیں گیا، پٹھا کدی سدھا، اور صدقے کسائیا تیریاں لگاں دے، اور کھچ پٹی نال ہی کسائی نے کیتا ینگ شیر کبڈی کلب دے کھاتے اک فیر پوائنٹ the وادھا۔ ملک رمضان اگلی کبڈی پا گیا جی، ملک رمضان۔ کامران، نورپور دی ٹیم کول کیوں رش اے یار؟ اوہ منڈے پراں وی باہر کڈھو، آپاں تھوڑے سائیڈ تے رہیے یار۔ رانا شانی دا ملک، پوائنٹ ہو گیا جی، ملک رمضان دے کھاتے پوائنٹ ہو گیا جی۔ ایس سمیں جناب ڈھالی دے کھاتے۔ اگلی کبڈی تے غضنفر کوڑا، 286 پنڈ، رانا طیب، رانا نفیس، رانا عدیل، اوہناں دا پنڈ دا کھڈاری سامنے ہے کالا کنگ۔ چل کنگا، کالا کنگ، کالا کنگ، کنگ، کنگ۔ پوائنٹ ہو گیا جی غضنفر کوڑے لئی۔ تاڑی مارو سارے رل کے یار۔ غضنفر کوڑا اک ہور پوائنٹ the کردا ہویا وادھا 286 دے کھاتے۔ اگلی کبڈی پا گیا جی ملک وقاص۔ چل وی ملکا، ملک وقاص 302 نورپور ینگ شیر کبڈی کلب والا۔ ایس ویلے اوہ لگا جی منڈا ٹپ کے ملک نے، پر پوائنٹ ملک دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی نورپور ینگ شیر کبڈی کلب دے کھاتے، ہور پوائنٹ the کیتا وادھا۔ گھوڑا اگلی کبڈی تے آ گیا جی۔ چل وی گھوڑا آ گیا جی اگلی کبڈی تے فیر۔ آؤ جی، ایسے نال ہی اگلی ٹیماں 433 اور 306 بٹالہ، ایہہ وی ٹیم آ جلد سے جلد۔ چل کسائیا، اور جاندے گھوڑا کر کے پوائنٹ the وادھا 286 دے کھاتے۔ جیرو آ گیا جی، ملک جیرو دا تابا۔ چل وی ملک جیرو، چڑھ چڑھ ریڈاں پاوے، مار مار ہلے، پڑ وچ گبھرو دی ہوئی بلے بلے، پت ہاں پنجاب دا تے ماں دا لانا، جمے کیہڑا جیہڑا بھار نہ جھلے، جمے ہی کیہڑا جیہڑا بھار ملک جیرو دا جھلے۔ ملک نے کیتا پوائنٹ the وادھا۔ اگلی کبڈی تے آ گیا جی غضنفر گھوڑا۔ چل وی پنڈ 286 اور سامنے کالا کنگ، کالا کنگ۔ رانا احتشام لگ گیا، رانا احتشام لگ نہیں گیا، لگ گئے نیں، وڈے نیں، دکھنا کہہ سکدا میں۔ آہ لگا کالا کنگ، کہ بیلی بندے نیں اج دے نیانے بلیے، اسیں بولدے نہیں کھنڈ ہاں پرانے بلیے۔ آئی پرانا کھنڈ۔ پوائنٹ ہو گیا جی کالے کنگ دے کھاتے۔ ینگ شیر کبڈی کلب دے کھاتے اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ ملک رمضان اگلی کبڈی تے آ گیا جی۔ منڈا ملکاں دا اگلی کبڈی تے فیر۔ ٹکر کدھر ہوندی ہے چوہاں دے وچوں، کیہڑا سامنے ہوندا، کیہڑا ٹھل پاؤندا۔ آ ٹکر، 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 ٹکر۔ رانا شانی، رانا شانی، ملک رمضان، آؤ دیکھ رہا۔ ڈھالیا رانے نے کیتا پوائنٹ the وادھا۔ ایس سمیں پوائنٹ ہو گیا جی سٹوپر دا۔ رانا شانی 286 دے کھاتے ہور پوائنٹ the کردا ہویا وادھا۔ اگلے کلب آؤ جی، 306 اور 433، دوویں ٹیماں گیٹ کر کے آؤ جی۔ چل وی آ گیا جی گھوڑا اگلی کبڈی پاؤن واسطے فیر۔ گھوڑا آ گیا جی 286 ولوں۔ اگے نورپور دے چار، چارے تیار۔ کالے کنگ نے ٹچ ماریا، ضد دے نال منڈے نے۔ ضد زیادہ۔ آہ دیکھ زیادہ اور پوائنٹ گھوڑے دے کھاتے۔ 286 دے کھاتے منڈے نے کیتا پوائنٹ the وادھا۔ ملک جیرو، چل وی ملک جیرو، ملک جیرو نوں کیہنے ڈکنا؟ ایہہ آ شیر پنجابی، جھومدا پہلاں پاؤندا آوے، جیویں مست شرابی، جیہنے دا دھکا کھانا، پیراں تے نہیں رہنا۔ وڈے وڈے من گئے بھائیو، اوکھا ایہدے نال کھہنا۔ آہ لگا راجپوتاں دا سان پت، رانا شانی۔ تاڑی مار 85 والے جی، 85 والا رانا کر گئی وادھا اپنے کلب دے کھاتے۔ غضنفر گھوڑا پاؤ گا کبڈی۔ پہلا ہاف کھیڈیا جا رہیا جی دوئے کوارٹر فائنل میچ دا۔ غضنفر گھوڑے دا دھاوا ایس سمیں، سامنے کسائی، سامنے بائی کھڑا، بلی وی کھڑا۔ لگ گیا کسائی، کسائی لگ گیا، کسائی ڈیڑھ گیا۔ گھوڑا وی لمی بھجدا، گھوڑے دے وی کبڈی پنڈے چ پوری بھری آ رومیو دا بائی۔ اور ایہہ کسائی نے جوڑ سٹیا اور کر کر گیا قابو قصائی۔ آئی قصائی اک ہور پوائنٹ the وادھا کردا ہویا ینگ سٹار کبڈی کلب 302 دے کھاتے۔ ہاف ہو گیا جی۔ نمبر دسو تشریف۔ اگلیاں ٹیماں وی آؤ یار، اگلیاں ٹیماں وی دونے آؤ۔ 433، 306۔ آؤ جی ٹیماں آؤ یار، ہاف توں پہلاں ہی آ جایا کرو۔ 7 پوائنٹ آ جی 286 دے، ینگ سٹار کبڈی کلب 302 دے پوائنٹ آ 15۔ تاڑیاں مارو جی، 7-15۔ ایہہ تے ویسے وی اعتراض نہیں کرنا کہ کر لو ایہدے۔ چلو جی چلو، میچ شروع کراؤ۔ اگلیاں ٹیماں یار آؤ، اگلیاں ٹیماں دونے آؤ، 433، 306۔ آ جاؤ یار، گراؤنڈ دے وچ نہ لیٹ کرو۔ 306، 433۔ چل جی، گھوڑا آ گیا اگلی کبڈی پاؤن واسطے فیر 286 ولوں۔ قصائی، اور پوائنٹ ہو گیا جی گھوڑے دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس سمیں گھوڑے دے کھاتے۔ اگلی کبڈی پا گیا جی ملک جیرو۔ ملک جیرو اگلی کبڈی پاؤن واسطے فیر آ گیا جی۔ 50,000 روپیہ ایس واری ینگ سٹار کبڈی کلب والے، جیہڑا کپ ہویا 302 تے 50,000 روپیہ مان سمان ہویا ملک جیرو دا۔ آؤ جی رانا چھانی، ملک جیرو، اکو جیہی جوانی ہے، اکو جیہے قد کاٹھ، اکو جیہے تجربے۔ چل وی پنڈ دیاں ہوئیاں بوڑھیاں، سانھاں دی کبڈی، 284 دی دھرتی، 60 کلو بھار دا تگڑا میلہ۔ پوائنٹ ملک دا یار، تاڑیاں ملک دی سارے رل کے۔ ملک جیرو نے کیتا پوائنٹ the وادھا۔ 302۔ اگلی کبڈی جا گیا جی غضنفر گھوڑا، دلی جٹ، قصائی، کالا کنگ، چار سٹوپر آ جی ینگ سٹار دے۔ قصائی، قصائی، قصائی نے ڈھاہ لیا اور پوائنٹ ہو گیا جی قصائی دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں ینگ سٹار کبڈی کلب 302 دے کھاتے، ہور پوائنٹ the کیتا وادھا۔ ملک رمضان اگلی کبڈی چ آ گیا جی 302 ولوں۔ چل وی ملکا۔ ملک رمضان اور ملک نے وی تقریباً ایہہ تناں چونہاں مہینیاں دی کبڈی سکھی کھیڈی ہے ساری۔ اور پوائنٹ ملک رمضان دے کھاتے۔ پاساں لمبر دا کھڈاری کر رہیا اپنی ٹیم دے کھاتے ہور پوائنٹ the وادھا۔ گھوڑا آ گیا جی، گھوڑا آ گیا جی۔ اور میرے شہزادے 302 میرپور دے جنے وی کھڈاری گئے آ، چٹو بٹ، بلال جٹ، بہت شاندار انیس، ہنی کنگ چھانی گجر، سارے کھڈاریاں دا سواگت ہے جی۔ 284 دی دھرتی دے اُتے آ گیا جی منڈا ایس ویلے۔ اور ٹچ ماریا قصائی نوں، سامنے کیتا گھوڑے نے۔ گھوڑا تکھا تاں باہلا، قصائی تاں گھوڑا۔ قصائیا گھوڑے دا اج کتا، گھوڑے دا قصائی دی اگے ہی بہت لگدی ہوندی آ۔ چل پوائنٹ ہو گیا جی گھوڑے دا، پوائنٹ ہو گیا جی 286 دے کھاتے۔ رومیو سپ تیری باہلی کمی محسوس ہو رہی ہے گراؤنڈ دے وچ۔ اج رومیو سپ فٹ ہوندا نا تاں میچ دا پاسا ہور ہونا سیگا۔ سانگ لگا سیگا۔ ملک وقاص، پوائنٹ ہو گیا جی ملک وقاص دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں ینگ سٹار کبڈی کلب دے کھاتے۔ غضنفر گھوڑا اگلی کبڈی آ گیا جی۔ غضنفر گھوڑا، پنڈ 286۔ اور سامنے کالا وی کھڑا ہے، بلی وی کھڑا ہے۔ آ لگے بلی پر، پوائنٹ ہو گیا جی گھوڑے دے کھاتے، پوائنٹ 286 دے کھاتے۔ ملک رمضان اگلی کبڈی تے فیر آ گیا جی۔ آؤ یار، اگلیاں ٹیماں آؤ۔ 306 اور 433۔ آ لگے سعد، سعد گجر۔ لگ منڈے دی دسدی آ۔ ہاں، النیاز مارکی میرا ویر عبداللہ گجر، اوہناں دا ایہہ ویر آ جناب سعد گجر۔ کر گیا پوائنٹ the وادھا۔ اگلی کبڈی چ آ گیا جی منڈا فیر ایس سمیں سردار 433 جناب ویلکم ٹیم لے کے آئے جی۔ آؤ، ادھر وی آؤ بئی، ادھر تے راہ ای ہے نئیں، اسیں چھڈے ای ہے نئیں۔ چل، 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 قصائیا منڈا بہت تکھا اے، قصائیا بہت تکھا اے، تینوں دسیا نا بہت تکھا اے۔ نئیں، نئیں، قصائی نئیں، پوائنٹ ریڈر دا ای اے۔ ملک شہرو، ملک شہرو، راج سانی قائم ہو جا، راجپوتاں دا پت رانا سانی قائم ہو جا۔ ملک شہرو دا بھاوا ایس ویلے سامنے، چار، چارے تیار آ۔ ایسا سمی لبوگا دسے گا، ایہہ سمی لبوگا صاحب بالکل تہانوں مطلب فیصلہ کر کے دسو۔ ایہہ سمی لبوگا صاحب فیصلہ دیو۔ 433 ٹیم آ، پراں بہہ جاؤ، 2 منٹ بہہ جاؤ، 433 والے 2 منٹ اوتھے بہہ جاؤ۔ 306 والے آؤ تسیں، 306۔ میں کہہ رہیا 433 والے بہہ جاؤ اوتھے، کھلری جاندے، بہہ جاؤ 2 منٹ، میچ ختم ہو لین دیو۔ آہ دو وکھرے عزت نال۔ قصائی۔ قصائی، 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 قصائی۔ ملک وقاص اگلی کبڈی آ گیا جی، ملک وقاص۔ رانا چھانی قائم ہو جا۔ رانا چھانی دا ملک وقاص، اوہ دیکھ لا، رانے نے بھائی ٹوچن پا لیا، چک لیا اور کر لیا قابو رانے نے، اور پوائنٹ ہو گیا جی رانے چھانی دا، پوائنٹ ہو گیا جی 286 دی ٹیم دے کھاتے۔ اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ اگلی کبڈی دا منڈا فیر آ گیا جی ایس سمیں گھوڑا 286 پنڈ والا، کالا کنگ، قصائی، بلی، چار آ جی، چارے تیار آ۔ ساہ اللہ مہر دے آپ دے چھندے شاگرد، ٹکر کتنا ہوندی اے۔ کالا کنگ، کالا کنگ۔ نا بھائی جی، ایہہ اونی تیری عمر نئیں ہیگی جنے نے میچ کھیڈے ہوئے۔ اسے کالا کنگ کہتے ہیں۔ رانا شمس صاحب، ستکار جوگ، مان جوگ، عزت جوگ، پیار جوگ۔ آ گیا جیرو، جیرو، ملک جیرو فیر، ملک ویر دا، اگے رانا وی ویر دا۔ ٹکر کدھر ہوندی اے چوہاں دے وچوں، کیہڑا ٹھل پاؤندا، اوہ دیکھ شیرا۔ رل کے یار۔ کنگ، کالا کنگ، کالا کنگ، قصائی، چار، چارے تیار۔ سری مار دی اسے پوائنٹ غضنفر گھوڑا 86 والا جوڑدا ہویا۔ اگلی ٹیماں 306 رہ گئی جی۔ آ گئے 306 والے۔ ملک رمضان اگلی کبڈی چ آ گیا جی۔ رانا چھانی دا ملک رمضان، رانا چھانی دا ملک رمضان ہو جاندے ملک، پوائنٹ ہو گئی ملک دے کھاتے، پوائنٹ ہو گیا ایس سمیں دھاوی دے کھاتے، 302 دے کھاتے، ہور پوائنٹ the کردا ہے وادھا۔ پاؤ کبڈی، کنے پانی جی؟ بڑا کامران نظر آ رہیا مینوں۔ چل بئی۔ چل بئی، چل بئی، چل بئی، چل بئی، چل بئی۔ اوہ اوہ دیکھ شیرا۔ کون لگیا جی؟ چھورا لگ گیا، لگیا چھورا۔ لگدا کدی کئی، پر لگدا پورا ایہہ۔ چھورا، چھورا چل گیا۔ تاں فکر جی ایہہ وی آفت ای آ۔ ہاں جی، ہاں جی۔ پوائنٹ کنا جی ایہہ چھورے دا؟ پوائنٹ 286 دا جی ایہہ۔ آ گیا جی منڈا غضنفر گھوڑا فیر۔ کالا کنگ جپھا مارے رانا احتشام ولوں، دو اُبھرے ہوئے آنڈے۔ رانا احتشام کنے؟ دو کہ پنج؟ پنج آنڈے والے کالے کنگ۔ کسائی دی ہیگ 10 مار لے، ایہنوں ککھ نہیں دینا ہیگا اسیں۔ کسائی لگا جی ایہہ۔ کالے کنگ تیرے لئی پنج آنڈے۔ زردی کڈھ کے کدی سفیدی دینی دینی، کی پتا فیر ای وزن ودھ جے۔ چل بئی ملک رمضان آ گیا اگلی کبڈی دے اُتے۔ چل جی ملک رمضان۔ ٹکر کنا ہوندی اے جوہاں دے وچوں۔ کیہڑا پھل پاؤندا رانا شانی لگدا۔ آ لگے منڈا کنی والا ٹٹ کے فیر۔ پچھے ہٹیا منڈا ملکاں دا۔ چل ملکا۔ ملک پیراں دا تاں بہت تکھا۔ پوائنٹ ملک دا وی۔ پوائنٹ ہو گیا ایس ویلے رب ینگ کبڈی کلب 300 دے کھاتے۔ آخری آخری کبڈی آ جی۔ کالے پنج آنڈے جاندے نیں میرے حساب نال راتوں۔ ایہنوں لاویں تے فیر ککھ نہیں دینا ہیگا اسیں۔ اگلی ٹیماں بھائی آئیاں کھڑیاں۔ آؤ جی، 433 والے کنڈے تے آؤ۔ 433 دی ساری ٹیم کنڈے تے آ جاؤ۔ 306 والے وی آ گئے۔ میں کہندا ایہدی ایتھے نے وزن کرا لؤ، ایتھے لاگے۔ کھلوتے رہو، 306 والے تے وزن کرا کے جاؤ پہلاں۔ پہلاں 306 والے وزن کر لؤ، ایتھے لنگھدے لنگھدے کر لؤ ایہناں دا۔ کیوں جی میچ ایہہ مک گیا۔ آہو یاریاں دا کرو۔ چلو جی، ہو گیا، رولا مک گیا۔ عمر بھٹی، سلطان پہلوان تے زبیر کالو، کالو کبڈی کلب 433، کالو کبڈی کلب 433 گھیروکی گراؤنڈ دے وچ آ جی۔ دوجے پاسے 306 بٹالہ۔ ایہہ ایہناں دے وچالے میچ ہووے گا۔ اس توں بعد 284 تے 309۔ نہیں ہیگا۔ کی آ سامان؟ انشاءاللہ جی، ایسے مہینے دی 30 تاریخ جناب چک نمبر 378 پھتووال آل اوپن انٹرنیشنل کبڈی ٹاکرا ہون جا رہیا۔ چار کلب آ جی پاکستان دے، فلڈ لائٹ۔ ایسے مہینے دی 30 تاریخ پھتووال پنڈ دے وچ بہت وڈا کبڈی کپ جناب میاں عثمان میرا شہزادہ بیرا جناب گڈ ٹرانسپورٹ والے 282 والے، اوہ وڈا کھیڈ کپ کرا رہے پھتووال دی دھرتی تے جا کے۔ ایسے مہینے دی 30 تاریخ پھتووال، چار انٹرنیشنل کلب آ رہے، سارے متر ضرور اپڑیو اس کھیڈ کپ دے اتے۔ اور دوجے پاسے میچ شروع کراؤ جی، میچ شروع کراؤ جی۔ چھوٹا میچ ہے بالکل ایہہ، 60 کلو بھار آ، لیکن ایہہ کبڈی دے ودھا لئی بہت چنگا کم کیتا راجپوت نگر 284 پنڈ دے سارے وسنیکاں نے رل کے اج عطا شاد چیمے دے نال، رانے کامران نال، رانے احتشام نال، رانے نیس ہوراں نال محبتاں سانجھیاں کیتیاں۔ وشیش طور تے رانا عدنان طارق، رانا جاوید احمد خان، رانا آصف مریب والے، رانا مجاہد ریاض صاحب، متراں دا بہت شکریہ۔ حاجی طارق میموریل کبڈی کپ چک نمبر 284 جیپ تے۔ ساجی شروع کرا میچ۔ 1 منٹ، 1 منٹ جی، 1 منٹ، 1 منٹ، 1 منٹ۔ گھیروکی دا اک کوچ، اک 306 دا، باقی باہر لواؤ جی۔ عمر بھٹی کتھے؟ کلا ہی توں ہونا یار۔ کسے دا ناں نہیں بولنا۔ اور جناب ساڈے رانا عمران فرام اٹلی، جناب اس نال رانا احسان اکرم فرام ناروے، رانا شاہد نمبردار صاحب ناروے والے، جناب ابراہیم عمران صاحب فرام اٹلی، آلیان احسان صاحب ناروے، بہت بہت شکریہ۔ وشیش طور جناب رانا احسان صاحب، رانا احسان اکرم ناروے والے دی محبتاں دا بہت بہت جی ستکار، محبتاں دا thank you جناب، دھنواد ہے ساڈے متراں دی محبتاں دا۔ اور آؤ جی، میچ شروع کراؤ جی۔ چل کر دو باجوہ صاحب، ایہدا اعلان کر دو جی۔ ایہہ ساڈے ول کھیڈنا چاہندا۔ اچھا نی، میرا ویرا میرے نال آ۔ اگوں توں ایہہ حیدری کبڈی کلب 286، پیر سید تصدق حسین شاہ دے کلب نوں کھیڈے گا، کوئی ٹیم اعتراض نہیں کر سکدی۔ بہت مہربانی۔ شاہ جی جان بھی حاضر۔ چلو میچ شروع کراؤ جی۔ 1 منٹ، عمر بھٹی کتھے آ؟ عرفان آ کیہڑا؟ بہہ جا میری جان، ادھر باہر نوں آ جا۔ ادھر کیہڑا کوچ؟ شانی بھٹی کھیڈے گا پکا جی، 286 ولوں، حیدری کبڈی کلب ولوں۔ چل شروع کراؤ۔ او کرا دے شروع یار، اللہ دا ناں، جے ایداں ہوندے رہے تے فیر 1 وج جانا رات دا ایتھے۔ چل جی، منڈا آ گیا جی اس ویلے۔ سلطان، نہ تیرے منڈے دے ناماں دا پتہ، نہ بھٹی دے ناماں دا پتہ۔ ٹچ ماریا اور پوائنٹ ہو گیا جی کالو کبڈی کلب دے کھاتے۔ آ گیا جی فاروق، آ گیا جی 306 ولوں۔ بٹالے ولوں وڈا فاروق آ گیا۔ آصف مہر، کالو کبڈی کلب 433 دے چار سپورٹراں دے وچوں کنے نال ٹکر ہوندی ہے، کیہڑا لگدا بھائی چوہاں دے وچوں؟ آصف لگا اور دیکھیا تاں سمیلا بڈھا دسے گا پوائنٹ کنا جی اوہ۔ پوائنٹ بھاوی دا 306 دے کھاتے منڈے نے کیتا۔ پوائنٹ the وادھا۔ چل وی۔ چل وی، چل وی، چل وی، چل وی، چل وی۔ علی گیا جی کبڈی پاؤن واسطے، علی۔ زمان بھٹی دا علی، علی دا زمان بھٹی، پوائنٹ ہو گیا جی علی دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس ویلے بھاوی دے کھاتے۔ اگلی کبڈی دا منڈا آ گیا جی فیر ایس ویلے حافظ زمان۔ حافظ زمان، او دیکھ ذرا۔ چل، چل، چل ذرا، پوائنٹ ہو گیا جی 306 بٹالہ۔ بٹالے دی گل کریے تاں اس دھرتی توں اک یاسر مانگٹ ہویا، جیہدا ناں لے کے دنیا تک رہنا 306 دے وچ۔ فیر اک چھوٹا یاسر مانگٹ کھیڈیا، جیہڑا آرمی وچ ہوندا، 306 بٹالہ پنڈ والا، اوہ دھرتی دے کھڈاری اے۔ منڈا آ گیا جی ایس ویلے، مان آ گیا جی کاہلوں کبڈی کلب 433 والا۔ او لگا منڈا حافظ زمان، حافظ زمان تا مان، او دیکھ بھریا لک، پر پوائنٹ ہو گیا جی 306 بٹالہ مانگٹ کبڈی کلب دے کھاتے، منڈا کردا ہویا وادھا۔ فاروق آ گیا جی کبڈی پاؤن واسطے۔ بٹالے والا، بٹالے والا فاروق دا بھاوا ایس ویلے، اور ٹکر کتنا ہوندی اے۔ چاند لگا جی، چاند تا فاروق، فاروق تا چاند، او دیکھ ذرا، ٹوکن پورے پئے آ۔ ساڈا والی کبڈی، اگر منڈا ایتھوں وی نکل آیا نا، تے تسیں تاڑیاں نہ ماریے، قسم لگے تاڑیاں مارو یار منڈے لئی۔ اور ٹائم آؤٹ دی منگ کیتی گئی اے ایس ویلے۔ ٹائم آؤٹ لیا گیا جی، فیر اعتراض لگ گیا جی۔ جے اک واری میچ چل جائے، فیر نہ روکیو، چاہے کوئی اعتراض کری جائے۔ کمیٹی کہہ رہی اے کہ منڈا باہر دے کبڈی پائی آ، 2 پوائنٹ وی 306 بٹالے نوں دینے آ، منڈا دے باہر 2 پوائنٹ۔ آہ فیصلہ چنگا کیتا، اگوں تاں کوئی نہ کروگا ایداں۔ چل جی، حافظ زمان پاؤگا کبڈی۔ حافظ زمان۔ چل وی۔ حافظ زمان تا وار سامنے چار۔ او لگا آصف لگا ای۔ آصف مہر 433 والا۔ چل وی مہرا۔ آصف مہر 433 گھیروٹی پنڈ، کاہلوں کبڈی کلب والا منڈا۔ پوری ڈکرے دیاں کوششاں اور پوائنٹ the کیتا وادھا ایس ویلے کاہلوں کبڈی کلب دے کھاتے ایس ویلے منڈے نے۔ اگلی کبڈی دا منڈا فیر آ گیا جی۔ 433 کاہلوں کبڈی کلب والا، 306 بٹالہ مانگٹ کبڈی۔ مقابلے، چار چوٹی دے مل۔ اوہ دیکھ شیرا، پوائنٹ ٹچ ماریا اور پوائنٹ بھاگی دے کھاتے۔ پوائنٹ ہو گیا ایس سمیں 400 تے کالو کبڈی کلب دے کھاتے۔ منڈے نے کیتا وادھا۔ اگلی کبڈی پا گیا جی منڈا ایس ویلے فیر فاروق، پنڈ 306 بتالا بڑاچہ، بڑاچہ دا پنڈ آ جی 306 بتالا، اس دھرتی دا کھڈاری ایس سمیں بہت آتا وا اور ٹکر کنا ہوندی اے۔ تاں سمجھ لا بگا۔ آصف کبڈی پاؤ گا جی۔ ٹچ ماریا، پچھے ہٹیا۔ جواد بٹو دا آصف، جواد بٹو دا آصف، بہت بھریا لک اور کر گیا قابو۔ 306 بتالا بڑاچہ اک ہور پوائنٹ دی ٹیم دا کیتا، اک ہور پوائنٹ دا کیتا وادھا۔ اگلی کبڈی چ آ گیا جی حافظ حماد 306 والا۔ آ جی ایس نال ہی اگلیاں ٹیماں 309 بھکھی، 284 میزبان کبڈی کلب، دوویں ٹیماں کٹ کر کے آؤ جی۔ چل وی چل، چل یارا، نکلے دیاں کوششاں پوریاں، چکیا بھار تولیا، پوائنٹ بھاگی دے کھاتے، پوائنٹ 306 بتالا دے کھاتے، پوائنٹ ہو گیا ایس سمیں 306 دی دھرتی دے کھاتے، اک ہور پوائنٹ دا کردا ہویا وادھا۔ علی رحمان اگلی کبڈی پاؤن واسطے آ گیا جی۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں بھاگی دا جی۔ پوائنٹ ہو گیا جی 433 کالو کبڈی کلب دا، زبیر کالو سلطان پہلوان دی ٹیم دا۔ میں تاں پہلاں دس دتا سی سلطان ایندا۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں بھاگی دا۔ جمیل اگلی کبڈی پاؤن واسطے آ گیا۔ تیری کٹنگ تے صدقے جائیے۔ بٹو لگا۔ بٹو۔ چل وی، پوائنٹ ہو گیا جی بٹو دا۔ پوائنٹ ہو گیا ایس سمیں جناب سٹوپر دے کھاتے۔ اگلی کبڈی آ گیا جی فیر منڈا حافظ زمان، پنڈ 306 بتالا۔ پوائنٹ کیندا جی؟ پوائنٹ ہو گیا جی حافظ زمان دا۔ 306 بتالا دے کھاتے، اک ہور پوائنٹ دا کردا ہویا وادھا۔ علی رحمان اگلی کبڈی تے آ گیا جی۔ علی رحمان۔ چل یارا چل۔ ڈھالیا جاندے سامنے۔ پوائنٹ ہو گیا جی ایس ویلے بٹو دے کھاتے، بٹو دا تیجا چوتھا جپھا جی لگاتار۔ ایس نال اگلی ٹیم آؤ۔ اگلی رانا کامن، تسیں باہر نوں ہو تھوڑا جیہا۔ آپاں وی، تیرے لئی وی ایہی صحیح ہے، توں ساڈے لئی وکھرا اج۔ کمیٹی جے باہر نوں کڈھاں گے تاں فیر کوئی ساڈی منو گا۔ ایداں ہی آ نا کمیٹی والے، اگر کمیٹی دا حیا کر لیا تاں فیر کاہدا؟ آؤ دیکھ ذرا۔ ہاں، صدیق تے بٹ، اک صدیق بٹ ہے لیجنڈ آف کبڈی، دنیا دا سٹار، اوہ پیا ای بٹ باہر۔ پوائنٹ ہو گئے ریڈر دا۔ پوائنٹ ہو گئے۔ سلطان منڈیاں دے، تیرا ٹائم گھٹ لگدا ٹریننگ کراؤن دا۔ بس باہر کھڑو تے اگے بزی آ۔ سلطان دا وی گھٹ ٹائم لگدا ٹریننگ کراؤن دا، کم واہلے آ۔ آصف مہر آ گیا جی۔ 284 دے جنے کھڈاری ہے، سٹیج دی بیک سائیڈ تے آؤ جی۔ 284 دی ٹیم دے جنے کھڈاری ہے، چھوٹے وڈے نکے سارے۔ زبیر راجپوت سٹوپر دا ناں جی، پوائنٹ سٹوپر دے کھاتے۔ تشریف پوائنٹ کیندا؟ پوائنٹ ریڈر دا جی، پوائنٹ آصف مہر جوڑ گیا جی۔ اچھا چیمہ صاحب اپنی ٹیم لے کے آؤ، چیمہ صاحب اپنی ٹیم لے کے آؤ۔ 309 دی ٹیم وی آئے گراؤنڈ دے وچ۔ 309 ڈب کاپلا، 284 راجپوت نگر، میزبان کبڈی کلب آئے گا گراؤنڈ دے وچ۔ اس توں بعد سیمی فائنل میچ اور فائنل میچ کھیڈیا جاؤ گا۔ کبڈی دا منڈا آ گیا جی فیر ایس ویلے گراؤنڈ دے وچ، 306 بتالا۔ چاند لگیا جی، پر پوائنٹ ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس ویلے دھالی دے کھاتے۔ آ گیا جی علی رحمان۔ سوہنا پنڈا، سوہنی جوانی اے اور سوہنا قد کاٹھ، چھوٹی جیہی عمر دا کھڈاری اے۔ سامنے منڈا لگیا جی حافظ زمان بٹالہ بڑیچہ، 306 پنڈ والا، اوہ کر گیا قابو حافظ زمان۔ اور عرفان بھٹی، عمر بھٹی، بھٹی بردرز دا ڈھیر ڈھیر سارا محبتاں دا شکریہ۔ اگلی کبڈی تے منڈا آ گیا جی فاروق 306، آصف مہر۔ چل مہر، پوائنٹ ہو گیا جی ایس ویلے فاروق دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس ویلے 306 بٹالے دے کھاتے۔ مہر نے کبڈی پائی اے، پچھے ہٹیا۔ باہر ہو گئے، ادھر گیا۔ علی رحمان نے کیتا وادھا۔ ایس نال ہی آؤ جی اگلے کلب۔ ڈھول والے اک واری جوڑا لا گیا، سارے گراؤنڈ دے ستے جگا گیا، سارے گراؤنڈ دا جوڑا لا گیا اک واری تریا تریا دا۔ سارے گراؤنڈ دا جوڑا لاواں تے۔ جا لا گیا، ایتھے لگ گیا، جا لا گیا جوڑا، سارے جیہڑے آ ستے جگا کے آ اک واری۔ فاروق آ گیا جی بٹالے والا۔ ہاں، علی حسن سپاں والا کہہ دئیے ایہہ۔ علی حسن سپاں والا۔ پوائنٹ ہو گیا جی سپاں والے دا۔ اگلی کبڈی کیہڑا پاؤ گا؟ میچ ہاف ہو گیا جی۔ توصیف نمبر 10۔ سب توں اوکھا کم اج اسیں توصیف نوں دتا۔ پوائنٹ دس دینے، 10، 17۔ 10 کنہاں دے آ جی؟ دھیروکی دے اور 17 جی بٹالے دے جی۔ 10، 17۔ اوہ دیکھ یارا، سپاں لگا آ۔ سپاں والا ہن جاگیا آ۔ سپاں والا، اک شوکت سپاں والا ہویا، اک سپاں والا کاشی سپاں والا ہویا وچکوٹیا۔ ایہہ سپاں والا جی، ایہہ سپاں والا دھیروکی والا پوائنٹ the کردا ہویا وادھا۔ آصف مہر، ساری قربانیاں تسیں دینیاں پت، کدی ریڈر کدی سٹاپر۔ سلطان پہلوان وی اگر صبح روٹی نہ کھاندا تاں پورا ایہدا وی ہو جانا سیگا۔ آصف ارائیں، منڈا رائیاں دا آ گیا جی آصف۔ آصف مہر دا تحفہ جی۔ چل وی مہرا۔ مہر سٹاپر، جپھے وی کردا پر ریڈاں وی پاؤندا۔ تقریباً 6 پوائنٹاں دا فرق چل رہیا۔ ڈھالیا جاندے نبیل بھٹی۔ ایہہ بھٹی بہت چیڑے ہوندے آ، ایہہ نہ ہی ودھدے آ نہ گھٹدے آ، عمر بھٹی والے دیکھ لو چاہے۔ پوائنٹ کہندا جی اوہ بھٹی دا۔ دسیا نا، بہت چیڑے ہوندے آ بھٹی جیہڑے آ۔ عمر بھٹی میں تاں صحیح دسیا نا، نہ ودھدے آ نہ گھٹدے آ ایہہ۔ کی ہویا ہن جی؟ بندہ چاراں بندیاں the weight سی، کم ای کدھر گیا؟ کم ای نوں کریا نا، اس کم ای آوے۔ رانا کامران ادھر آوے، رانا کامران ادھر آوے۔ اوہناں نے کہیا بدل کرا دیو جیہڑے 306 بٹالہ ون دا میچ۔ باہر آ جاؤ، دوویں ٹیماں باہر نوں آؤ۔ 306 بٹالہ ون دا میچ، ٹیماں باہر نوں آؤ جی۔ ٹیماں دوویں باہر نوں آؤ جی، اس دے نال ہی 284، 309 آ جاؤ جی۔ 284 دی ٹیم گراؤنڈ چ آؤ جی۔ 284 دی ٹیم راجپوت کبڈی کلب گراؤنڈ چ آوے جی۔ لو جی، کلب آؤن لگا جی، چک نمبر 284۔ جیہڑے منڈے نوں آواز ماراں گے، اوہی منڈا گراؤنڈ چ انٹر ہوؤ گا۔ 1 منٹ کھلو جاؤ۔ آؤ جی، کٹ کڈھو جی، پہلی کٹ کیہنوں دیواں گے آپاں؟ نال کٹ آ جی ایہہ رانا ہنیو آئے جی۔ سب توں پہلاں تاڑیاں ماراں گے آپاں نال، رانا ہنیو آوے، اپنی پہلی کٹ وصول کرے جناب۔ رانا جان طارق صاحب، رب ساڈے پردھان جی، رانا جاوید احمد خان صاحب، رانا عاصم روگل والے۔ لے بئی ہنیو، کیمرے والے وی ویکھ لے، اک واری تاڑی مارو سر رل کے رانے ہنیو لئی۔ پہلی کٹ جیہڑی اے جی رانے ہنیو نوں دتی جا رہی اے رب ایس ایم اے راجپوت کبڈی کلب لئی۔ تاڑیاں مارو یار ویرے ایدھر ٹھنڈے۔ اگلی کٹ کڈھو جی۔ رانا عدیل آوے جی۔ تاڑیاں مارو جی رانے عدیل لئی جی۔ ایہہ لگدا نکراں صبح دی دتیاں ہے نا۔ تاڑیاں مارو جی اک واری رانے عدیل لئی۔ سو بہت بہت شکریہ ساڈے ایہناں پردھاناں جنہاں نے ایہدی سیوا کر رہے ساڈی چھوٹی کبڈی دی۔ اور اگلی کٹ لیاؤ جی۔ ارسلان چیمہ آئے جی۔ ارسلان چیمہ۔ ارسلان چیمہ آوے گا جی۔ رانا سائم، رانا سائم آوے جی، آ جا بئی۔ بہت شکریہ رانا عدنان طارق صاحب۔ ایہہ بندے آ، ایہہ ایداں دے بندے جیہڑے ہوندے آ، بھلائی سنگھ دے کماں دے وچ حصہ پاؤندے آ۔ ہر چدھرا دا کم نہیں ہوندا ایداں دے کم کرنے۔ رانا انس، رانا انس۔ تاڑیاں مارو جی رانے انس لئی جی۔ ایس سمیں اگلی کٹ رانے انس نوں دتی جا رہی اے۔ جیہنوں کٹ لبھ رہی اے، باہر کی لین جاندا، ایتھے کھڑے ہو جاؤ۔ ایدھر، ایدھر۔ رانا سبحان۔ تاڑی مارو جی ایس رانے لئی جی۔ رانا سبحان نوں کٹ دتی جائے گی۔ نام ہی پڑھی جاؤ نا۔ اگے آ گیا جی رانا سناول۔ رانا سناول۔ عاصم جٹ آئے گا جی۔ جٹ کبھی ایدھر وی کر گیا ہے۔ تاڑیاں مارو جی عاصم جٹ لئی۔ اس صاحب دا نام بلندر شیر کھڈاری ہے جی۔ کٹ آ جی عاصم جٹ لئی۔ لے بئی، ایہی آ ہن۔ سمیع اللہ، راجہ سمیع، تاڑی مارو جی ایدھر لئی اک واری۔ سمیع راجے لئی وی کٹ دتی جا رہی ہے جی 284 ولوں۔ اگلی وی کھولو۔ رانا زبیر۔ ایہہ کلر کرایا۔ تاڑی مارو جی رانا زبیر لئی اک واری۔ اک رانا ثقلین آ جی، بھورا اوہنوں کہندے آ، پاکستان دے وچ نمبر 1 ریڈر گنیا جاندا اے اج کل۔ ایہہ ایہدے نین نقش ایہدے ورگے آ۔ ایہہ صدقے مرشد آپ ہون گے۔ تاڑی مارو جی رانے کامران لئی وی، رانے کامران لئی جناب کٹ آ جی۔ رانا تیری محنت دی کٹ آ جی ایہہ، رانے دی بہت زیادہ محنت اے۔ رانا آپ لسا پے گیا، لیکن ایہنے کبڈی نہیں لسی پان دتی 284 دی۔ تاڑی مارو رانے کامران لئی سارے رل کے ذرا۔ رانے کامران لئی کٹ دتی جا رہی اے جی۔ ساحل گھوڑا اے جی۔ ساحل گھوڑا۔ ساحل گھوڑا، ساحل گھوڑے دے نال اگلی لیاؤ جی، کیہڑے آ؟ تن چار ہی رہ گئے آ میرے حساب نال۔ سجاول آئے جی۔ سراج الحق۔ ہاں جی۔ اگلی لیاؤ جی۔ رانا علی حسن۔ لیاؤ جی، شانی گھوڑا۔ ہاں، شانی گھوڑا، ایہہ وی 300 دے۔ تاڑی مارو جی شانی گھوڑے لئی جی اک واری۔ کٹ دتی جا رہی شانی گھوڑے نوں وی ایس سمیں 284 راجپوت کبڈی کلب ولوں۔ اگلی دسو جی۔ رانا اسد۔ یہ دونوں ہیں۔ اگلا دسو۔ رانا قاسم۔ رانا قاسم آیا جی۔ علی کنگ۔ علی کنگ، میرپوریا کنگ، تاڑی مارو جی، چوٹی دا سٹوپر آ جی ایس سمیں۔ علی کنگ لئی ٹرافی آ جی، اوہ کک دتی جا رہی آ جی ایس سمیں۔ مک گئی آ جی؟ تر پئے وی گاہاں نوں ہن تسیں سارے۔ ہاں جی، تاڑی مار، جتھوں راجپوت کلب لنگھے، تاڑیاں مارنیاں سارے رل کے۔ تاڑیاں مار، جتھوں کلب لنگھے نا، تاڑیاں نال ویلکم کرنا اپنے گبر شیر پتاں دا۔ کلراہ دے وچ مقابلے گبرو، اپنے جسے چھنڈ کے، ماہواں پت جوان نے کیتے، سر دے صدقے ونڈ کے، کدھرے جاپھی جپھا لاون، سر توں کڈھ کے مارن، رینڈاں اتے رینڈاں پاؤندے، وچ میدانے منڈ کے، آ گئے وچ میدانے گبرو، اپنے جسے چھنڈ کے۔ رانا عدنان طارق صاحب، رانا جنید احمد خان صاحب، جناب اس دے نال جناب رانا عاصم ریبل والے، متراں دی محبتاں دا بہت شکریہ۔ رانا عدنان طارق صاحب ولوں جناب ڈھیر سارا انعام ساڈے لئی۔ رانا عدنان طارق صاحب، فوجی طارق میموریل کبڈی کپ، جنہاں نوں چیتے کر کے اج دا کبڈی کپ کرایا جا رہیا اے کہ نہ توں روکیا رکدا اے، نہ زور چلے تقدیراں دے۔ سانوں مڑ مڑ چیتے آؤندے نیں، جدوں نظر پوے تصویراں تے۔ سانوں مڑ مڑ چیتے آؤندے نیں، جدوں نظر پوے تصویراں تے۔ جناب فوجی طارق میموریل کبڈی کپ دا آخری کوارٹر فائنل میچ کھیڈیا جا رہیا اے۔ حاجی طارق میموریل کبڈی کپ 284 دی اس مہان دھرتی دے اتے متراں دا اکٹھ اے اور کبڈی وی ودھا لئی جیہڑا کم کر رہیا اے۔ ہر حاجی ساری پنڈاں دا کم نہیں ہوندا، ایہہ گھٹ پنڈاں چ ایداں دے کم ہوندے آ۔ وشیش طور تے رانا عدنان طارق میرا شہزادہ ویرا، رانا جنید احمد خان صاحب، رانا عاصم ریبل والے، متراں دا بہت شکریہ۔ رانا مجاہد ریاض صاحب، بہت بہت شکریہ سارے متراں دا اکٹھ دا۔ لے جی میچ شروع کرو واسطے نال۔ بی ٹیم آ گئی اے 309۔ چلو شروع کراؤ جی۔ میں دسیا تینوں عاصم، عاصم تینوں میں دسیا، ایہی آ بس۔ پیسیاں ساڈے نال۔ چلو جی، شروع کرائیے جی، شروع کرائیے جی، شروع کرائیے جی، شروع کرائیے جی۔ میرا خیال اذان ہو رہی اے۔ شہزانہ، ہو لین دیو یار۔ دانش پائے گا کبڈی ایس ویلے۔ دانش 300 دے بھکھی پنڈ والا۔ اگے علی کنگ، ارسلان چیمہ، رانا کامران، رانا ہمایوں۔ چانس تے اپر آ گیا ایس ویلے راجپوت۔ عمران طارق کتھے؟ شاشی صاحب، چلائیے؟ ٹھیک اے جی۔ پوائنٹ کنا جی ایہہ؟ پوائنٹ تے اپر دا جی رضا ملک، 300 بھکھی والا۔ رضا ملک دا تازہ ایس ویلے۔ اگے علی کنگ ورگے۔ رانا کامران لگا۔ رانا کامران، رضا ملک، چل وئی ملکا، قائم ہو جا۔ آئی رانا، رانا دا ملک، چل وئی۔ بغلاں بھریا، سجے کدی کھبے، راہاں ڈکیاں، پھاٹک بند۔ قسم لگے تاڑیاں مار رانے لئی سارے رل کے۔ ایہہ آ رانا کامران، کر گیا پوائنٹ the وادھا ایس ویلے راجپوت کبڈی کلب دے کھاتے۔ اگلی کبڈی جا گیا جی ساڈی گھوڑا، پاسا اللہ مہر دا شاگرد تے گرو جنہاں دے ٹپڑے، چیلے جٹ پٹ، گرو دا ناں بہت وڈا۔ سٹائلش بلو لگا جی، ساڈی گھوڑا دا سٹائلش بلو۔ اوہ دیکھ ذرا، جتی پان دیاں کوششاں، گھوڑے دیاں چھنڈاں، پچھے ہٹیا، سماں تھوڑا، پوائنٹ ہو گیا جی ایس ویلے۔ گھوڑے دی تاڑی مار سر رل کے، ساڈی نے کیتا وادھا آپنے کلب دے کھاتے۔ وکاس بٹ۔ وکاس بٹ لگا جی علی کنگ، علی کنگ، پاسا اللہ مہر دا۔ آپ دا چیتا علی کنگ وقاص بٹ ہو جاندا اے بٹ۔ ہو جاندے منڈا کردا پوائنٹ the وادھا۔ ایس ویلے 300 نوں جیندے بھکھی دے کھاتے۔ اگلی کبڈی جا گیا عاصم جٹ کپتان، 302 دی دھرتی، ینگ سٹار کبڈی کلب دا کپتان پاؤ گا کبڈی ایس ویلے۔ عاصم جٹ ماردا پٹ کے تھاپیاں۔ آہ دیکھ شیرا، کنی والے نوں چھیڑ لیا، پچھے ہویا جٹ۔ جٹ وگڑیا بہت بھیڑا ہوندا۔ آہ ہوندا ای جٹ دھوڑاں پھڑدا ہویا۔ پوائنٹ عاصم جٹ نوں روپیے جوڑدا ہویا آپ دے کلب دے کھاتے۔ دانش پاؤ گا کبڈی ایس ویلے، اک کنی ارسلان چیمہ، دوئی کنی علی کنگ، رانا کامران، نال کھڑا جی رانا ہنڈئیو۔ اوہ لگا ای رانا کامران، لگ گیا رانا۔ ایہہ رانا بہت سیانا، رانا کامران سا ساؤن نہ ماردا۔ شگرد کردا پوائنٹ the وادھا، اک ہور پوائنٹ the کیتا وادھا جی جناب راجپوت کبڈی کلب 284 دے کھاتے۔ اگلی کبڈی چ آ گیا منڈا فیر ایس ویلے رانا قاسم۔ آ جاندے رانا پوائنٹ the کردا ہویا وادھا، رانا قاسم، 284 راجپوت نگر۔ ایسے دھرتی دے کھڈاری کھیڈ رہے آ، رضا ملک، علی کنگ، رانا ہبئیو، رانا کامران، ارسلان چیمہ، چاراں دے وچوں آ لگے رانا کامران۔ مرشد آپ لگ رہیا راکھی۔ رانا کامران، کھچ پٹی اتانہہ تے کھچ پٹ لئی میں سوہنیا تیری، چھڈوئے دی وکیل کر لے۔ پوائنٹ ہو گیا ایس ویلے رانا کامران دے کھاتے، ہو گیا جی پوائنٹ ایس ویلے۔ اک ہور پوائنٹ راجپوت کبڈی کلب 284 دے کھاتے کر رہیا وادھا۔ اگلی کبڈی دا آ گیا چھاڈی کوڑا، اوپن ماردیاں، 10 آؤ ماردیاں، محنتاں پنڈ چ گھٹ جا ماردیاں، پیراں چ پھرتی اے پوری، ٹھاٹھ والا ماحول۔ اور دیکھ ذرا، اور ٹکر کدھرا ہوندی اے، ٹکر کدھرا ہوندی اے۔ اوہ دیکھ منڈا لگا بھکھی آ، بٹ لگا۔ اک چٹو بٹ آ جیہنے رانے دی دل عمرے دا پے گئے جی اگلے سال۔ راز دے وچ 84 آ، اور پوائنٹ ہو گیا جی بٹ they کھاتے۔ وقاص بٹ پاؤ گا کبڈی ایس ویلے۔ منڈا بٹاں دا علی کنگ، کنگ چھیڑ لیا وچ توں۔ علی کنگ 10 فاؤل دا ماردا، تیار کیتا ہویا آپ دا شاگرد۔ اوہ دیکھ ذرا، گرو دے چیلے نے پائی آ ٹھل اور پوائنٹ ہو گیا 10 فاؤل دا ماردے ببر شیر کھڈاری دے کھاتے، راجپوت کبڈی کلب دے کھاتے۔ شاہ چیمے دی ٹیم دا، اجرار طارق صاحب دی ٹیم دا، رانا جوید احمد خان صاحب، رانا عاصم ریبل والے، ریبل ریسٹورنٹ نام ہی کافی ہے، اینڈ پکوان سینٹر، بہت شکریہ۔ عاصم جٹ، آئے جٹ تے سکڑاں تے بولدی، جوانی جٹ دی، ایویں نہیں اوہ دنیا دیوانی جٹ دی، اڑب سبھا ہے نشانی جٹ دی، ایویں تیری دنیا دیوانی جٹ دی۔ آؤ دے جٹ تے مرزے دی بکی وانگوں ہوا بن جائی دا، ہتھ لا کے موڑاں تے ہنڈیاں نوں پائی دا۔ ڈھول والے بند کر دے ٹک ٹک یار، یا اجالا کھول کے یا بند کر دے۔ چل وی آ گیا جی منڈا دانش، 309 بھکھی پنڈ والا لگا جی ایس ویلے چیمہ لگا۔ پوائنٹ ہو گیا جی ایس ویلے دانش دے کھاتے۔ آ گیا جی منڈا فیر قاسم راجپوت، رانا قاسم۔ بلو لگا جی ایہہ سٹائلش بلو، 309 بھکھی پنڈ والا۔ چل وی چل، کر گیا قابو، لاک لا گیا۔ اور دیکھدے ہاں جی، پوائنٹ ہو گیا جی سٹوپر دے کھاتے، رضا ملک۔ اگلی کبڈی آ گیا جی۔ شاہ چیمہ صاحب، تہانوں بہت ہی لگدا ٹھنڈ لگدی ہے۔ رضا ملک، رضا ملک دا دھاوا ایس ویلے۔ چل ملکا چل۔ اگے علی کنگ، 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 علی کنگ۔ بگلا بھر کے کھڑ گیا، سٹینڈ لا گیا، ضد کر گیا علی کنگ۔ اور نال ہی بھائی پوائنٹ دیکھ لیا جی، ایہہ کہندے کھاتے جڑدا ہے۔ پوائنٹ ہو گیا جی راجپوت کبڈی کلب دے کھاتے۔ تاں صاحب جی سیمی فائنل دیاں پرچیاں پا لو تاں بہتر ہے۔ آہ میچ دے ختم ہوندے فوراً بعد سیمی فائنل شروع کرا کے پرچیاں پا لو انہاں۔ آئے جٹ، ہرا پایا چٹا چوہا، ضد ویاہ کے چھڈی، دیکھ اج کھیڈنا ہے جٹاں دا پت کبڈی۔ چل وی جٹا، کیا بہت یارا، پوری دھدل اڈ رہی ہے دھرتی 284 راجپوت نگر دی۔ گلو لگا جی اوہ، گلو 300 بھکھی والا اور پوائنٹ the کر گیا وادھا۔ اک ہور پوائنٹ جوڑیا جی نے 300، بھکھی دی ٹیم دے کھاتے اگلی کبڈی فیر۔ چل وی چل، کیہڑا لگدا چوہاں دے وچوں؟ وقاص بٹ the دھاوا جی اسد۔ علی کنگ، ہاں، ڈبل ٹچ، اسد دی لبھن the point دھاوی دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی دھاوی دا۔ آ گیا جی شامی گھوڑا، پاساؤں مہر دا تیار کیتا ہویا کھڈاری۔ شامی گھوڑا پاؤندا کبڈی ایس ویلے گراؤنڈ دے وچ۔ چل گھوڑیا چل، تینوں رب دی دا رکھا۔ ٹکر کدھر ہوندی آ جی؟ چار سٹوپر آ جی 309 بھکھی دے۔ کدھر ٹچ ہوندا، حمزہ لگا، پر شامی گھوڑا پھاڑدا کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ آ گیا جی منڈا دانش 309 بھکھی ولوں۔ 309 بھکھی، دانش۔ چل وی دانش، ٹکر کدھر ہوندی جے ہل وچوں کیہڑا لگدا؟ رانا ہمیو لگا جی، چھوٹی عمر دا کھڈاری لگا جی رانا ہمیو۔ قد کاٹھ پورا، چھوٹی عمر ہے، پر دانش گھوڑا پیراں دا کٹھا پھاڑدا کر گیا وادھا۔ ایس دے رانا دوران طارق صاحب، رانا جاوید احمد خان صاحب، رانا عاصم مریب ریسٹورنٹ اینڈ پکوان سینٹر، بہت شکریہ رانا دوران طارق صاحب، شہزادہ ویرا۔ جیتو ٹیماں دے نمائندے ساڈے نال رابطہ کرو، اک اک بندہ جیتو ٹیماں دے ادھر آ جائے۔ 309 ڈھینگل، 306 بٹالہ، 302 نورپور، اک ایہناں چ ہوئی نہیں۔ آؤ جیتو ٹیماں دے بندے ساڈے کول آ جاؤ یار ادھر۔ آؤ جی، 309 ڈھینگل، رانا سجاد کتھے گیا؟ رانا صاحب آؤ۔ آؤ جی، 306 بٹالے والے آؤ، اک بندہ۔ 306 بٹالہ۔ عاصم جٹ۔ جٹ نورپوریا جٹ۔ آ گئے ہوندے جٹ۔ پھاڑدا کردا ہے وادھا، عاصم جٹ نے اک ہور پوائنٹ the کیتا وادھا راجپوت کبڈی کلب دے کھاتے۔ اگلی کبڈی دا منڈا فیر آ گیا جی اسد، وقاص بٹ۔ اک نی رانا زیب 84 دبئی والا دا ویرا لگا۔ رانا کامران، تا ساول مہر دا بھراواں ورگا یار۔ رانا زیبی دبئی والے دا بائی لگا۔ چٹو بٹ ویرے، اگلے سال عمرے دا پیکج دا اعلان آ رانا زیبی ولوں۔ آہ دیکھ شیرا، رانا کامران، وقاص بٹ، بیڑی پھڑی اے، کھجرے دیاں کوششاں، ٹک، ٹک، ٹک بی دایا سما تاڑیاں یار رل کے مارو سارے۔ رانا زیبی 84 والا دبئی توں لائیو چس لا رہیا اپنے ویرے دی کبڈی دا، تا ساؤلا مہر دا بھرا۔ آ گئے فائنل آ جی، آؤ ساجی آؤ۔ 284 دے وچ بندہ ساڈے کول آ جائے۔ آ گیا جی، ٹھیک ہے جی۔ دو تک دو۔ تہاڈا سب 284 تے 300۔ گل سن، شاید من کر۔ 309۔ بچے نے پہلاں دس دتا سیگا میچ، اوہناں نے بچیاں دے زبان چ ہی رب بولدا ہوندا۔ پہلا میچ آ جی 309 مینگل اور 284 راجپوت کبڈی کلب۔ دوسرا میچ ہے جی 306 بٹالہ تے 302۔ زیرو ٹائم ہو گیا تیرا، دوجا میچ فیر۔ بھا جی پہلا کہ دوجا تسیں؟ ٹھیک ہے، پہلا جی 302 نورپور راجپوت کبڈی کلب، 306 بٹالہ۔ ٹکا کر رہے جی ٹیماں۔ 306 بٹالہ بڑاچیاں اور 302 ینگ سٹار کبڈی کلب۔ چل جی ساحل گھوڑا پاؤ گا کبڈی آسن۔ ساحل گھوڑا۔ ٹھیک ہے مولوی صاحب۔ ناں نا، جیہڑے مہمان اوہناں دا ناں لکھ کے دے۔ ہاں، لکھ دیندا۔ ناں لکھ کے۔ اوہ بعد کاپی تے لکھ دیندا۔ میں تے آئے نے پیج تے لکھیا۔ چل وی آ گیا رانا سنی، او راجا سنی۔ چھوٹا ڈھلوں۔ لے، اوہ دے فیر ڈھال ہوئے اگلے نے فیر۔ گلو لگ گیا جی، گلو دا وی ستواں اٹھواں جپھا جی اج دے میچ دا۔ چل وی۔ چل وی، چل وی۔ پوائنٹ ہو گیا جی گلو دے کھاتے، سٹائلش گلو دا ہے نا۔ لے جی، بہت بہت شکریہ رانا مجاہد ریاض صاحب، ساڈے پردھان جی، اک اچا ستانا دا ترتیب آ۔ رانا مجاہد ریاض صاحب دیاں محبتاں دا، رانا عاصم ریڈ ریسٹورنٹ اینڈ پکوان سینٹر، جناب رانا جاوید احمد خان صاحب، جناب بہت بہت جی شکریہ رانا جاوید احمد خان صاحب، ساڈے ایس دھرتی دے لاڑے، جناب رانا جناب طارق میرا شہزادہ، حاجی طارق میموریل کبڈی کپ دے پردھان جی، اور ہلکی جیہی سٹ جیہڑی ایس سمیں کھڈاری نے ظہور کیتی ہے، اللہ پاک ایہناں سٹاں چوٹاں توں بچاوے، اللہ پاک ہر تتی لو توں، ہر بری نظر توں بچا کے رکھے دا ببر شیر پتاں نوں۔ اگلی کبڈی تے منڈا فیر آ گیا جی ایس سمیں رانا قاسم۔ چل رانا چل۔ ٹکر ٹچ ماریا اور بریکاں قاسم دیاں پوریاں، لیدر قائم آ، پوائنٹ ہو گیا جی رانے دا۔ لے جی 306 اور 302 ینگ سٹار کبڈی کلب آ دو۔ تاں سانوں جی منڈے اپنا اشارے کرو، اپنے فگر بنا دو۔ ینگ سٹار کبڈی کلب اور 306 بتالا بلاچہ دونے کلب کٹ کر کے جلدی آ جاؤ۔ ڈان، دانش دا ڈان، پوائنٹ ہو گیا جی دانش دے کھاتے۔ آ گیا جی راجا سنی۔ راجا سنی پاؤ گا کبڈی گراؤنڈ دے وچ۔ چل جی، ٹچ ماریا، کر لیا سامنے۔ پچھلے میچ راجا سنی نے بہت سوہنیاں کبڈیاں پائیاں اور فیر سٹیا۔ تاڑیاں مارو سب رل کے یار۔ سنی لئی جی، پوائنٹ ہو گیا جی سنی دا، پوائنٹ ہو گیا جی ایس سمیں 284 راجپوت کبڈی کلب دے کھاتے۔ چل جی، موسیٰ ملک۔ چل وی چل۔ گھوڑا ایہہ۔ ہاں جی، سمجھ لو بگا صاحب پوائنٹ کہندا ایہہ۔ پوائنٹ گھوڑے دا ہی ہے جی۔ چل جی، منڈا آ گیا جی وکاس بٹ۔ چل جی بٹ۔ ڈبل ٹچ ہے جی، پوائنٹ ہو گیا جی دھاوی دا۔ آؤ جی 306 اور دوئے پاسے کلب آئے گا جی 302، دونے ٹیماں سیمی فائنل میچ ہی جا دو۔ ایہہ تاں سارا اگے وچارا گولڈ آ۔ پوائنٹ ہو گیا جی سٹوپر دا۔ زین ملک نے کیتا وادھا یاسر نے اپنی ٹیم دے کھاتے۔ اگلی کبڈی کیہڑا پاؤگا یاسر نے؟ آخری آخری کبڈی تقریباً جی ایہہ۔ شاہ جی، پہلاں وی گئے سیگے منڈے سٹائلاں والے، پر کامران تسیں تاں زور لاؤندے رہے۔ چل وی دانش آ گیا جی۔ اگر ایہہ آخری کبڈی تے فیصلہ جی جت ہار دا۔ چل وی چل چل۔ نہیں سوت آیا کم، پوائنٹ ہو گیا جی ریڈر دا۔ آ گیا جی رانا قاسم۔ آ جی اگلی ٹیم آؤ یار، 302، 306 دونوں ٹیم آؤ۔ ہاں جی، رانا عدنان طارق صاحب، تہاڈے مہمان وی آ رہے نیں، تقریباً مینوں لگ رہیا۔ اور تسیں میچ وی جت گئے۔ اک واری 84 والے تاڑی مارو اگر خوشی ہوئی اے۔ تسیں سیمی فائنل میچ کوالیفائی کیتا تے سیمی فائنل میچ اے تہاڈا 359 مینگل دے نال۔ لو جی، ایس میچ 284 دن دا میچ۔ میاں سبحان اشرف صاحب، میاں صاحب، تھوڑا فوکس کریں۔ ساجی، ساجی۔ چلو گراؤنڈ خالی کرو یار، گراؤنڈ خالی کرو، بالکل گراؤنڈ خالی ہونا چاہیدا۔ میاں صاحب، میاں صاحب۔ اور سپورٹس نواں لاہور یوٹیوب چینل دے راہیں ویکھن والے سارے اوورسیز پاکستانی جیہڑے ایتھے بھرا نیں، جنہاں دے وچ انسانیت ہوندی آ، اوہ بہت بہت وڈا کم کر جاندے نیں۔ اک بہت وڈا جیہڑا ٹوبھے دی تحریک دے وچ جیہڑا کم کیتا جا رہیا، تقریباً پورے پاکستان چ پہلی دفعہ ایڈا ایہہ کم ہو رہیا۔ صراط مستقیم اک ادارہ بنیا ٹوبھے دے وچ، جیہدے آرگنائزر آ عامر، ساڈا بھرا وا ٹوبھے والا۔ اوس بندے نے ٹک ٹاک تے تسیں ویکھیا ہونا، بہت زیادہ اوس بندے دی فین فالوئنگ آ، یا بھرا بہت چنگے کم کر رہیا۔ غریب بندیاں دے علاج کرا رہیا، جنہاں دے سر تے چھت نہیں، اوہناں نوں گھر بنا کے دے رہیا، جنہاں دا روزگار نہیں، اوہناں نوں روزگار بنا کے دے رہیا۔ اوہ اپنے پلیوں نہیں کر رہیا، عوام کر رہی اے۔ عوام اوہنوں پیسہ بھیجدی اے، اوہ کم کر۔ اج اوہنے ایتھے آؤنا سیگا، اسیں ہن میچاں دی وی کمپین شروع کیتی اے، لیکن ہن پنج موڑ شورکوٹہ نہیں آ سکیا، میری کہی گل ہوئی اے۔ لیکن اوہنے جیہڑا اگلا پروجیکٹ شروع کیتا، اک عمران خان نے کیتا سیگا، اس توں بعد ایہہ بندے ٹوبھے چ کر رہیا 7 کلیاں دے وچ اوہ ہسپتال بنا رہیا اور ہسپتال the building, جگہ ساری مل لے کے غریب عوام دا فری دوائی دتی جائے گی ہسپتال دے وچ۔ غریب عوام دا فری علاج کیتا جائے گا، کوئی پیسہ نہیں لگے گا۔ ایس دور تک اسیں سرکاری ہسپتالاں چ جاندے آں، فیر وی ساڈے پیسے لگدے نیں، لیکن آباد ہاسپٹل ہوئے گا، 1 روپیہ نہیں لگے گا۔ ٹوبھے دے وچ ہسپتال بنے گا، اوہ نہیں اسیں نے ٹوبھے لئی، پورے پاکستان جتھے مرضی بندہ آ کے علاج کرا سکدا اے۔ فی سبیل اللہ علاج ہووے گا، دوائیاں فری دتیاں جان گیاں۔ میں سلام پیش کردا اپنے ویرے عامر نوں، صراط مستقیم دے سارے ادارے نوں۔ انشاءاللہ نیکسٹ میچ اسیں چین بنا لئیے، اسیں اگلے میچاں دے وچ کمپین کراں گے، ہسپتال دے لئی پیسے اکٹھے کراں گے۔ ہن اوہ گھر گھر جا کے پیسے اکٹھے کردا اے، مسجداں جا کے پیسے اکٹھے کردا اے۔ انشاءاللہ میں اوہناں دے نال آں، اسیں گھر گھر جا کے ایہہ کراں گے اور ایہہ صراط مستقیم دا ادارہ پوری دنیا تے پھیل گیا اے۔ انشاءاللہ 16 دسمبر نوں بحرین دے وچ وی ایہہ کمپین ہوئے گی، جیہڑا بحرین کبڈی کپ ہو رہیا اے، اوتھے وی اوورسیز پاکستانی ساڈے ہسپتال دے پیسے دین گے۔ اگر صراط مستقیم دا کم چنگا لگا، اک واری ہر بندہ تاڑی مارو یار صراط مستقیم ادارے لئی۔ بہت شکریہ عامر بھرا، سارے ساڈے ادارے دا۔ تن ایمبولینساں جیہڑیاں ساڈیاں فری چل رہیاں ٹوبھے دے وچ، اور انشاءاللہ گانہہ اسیں نیکسٹ ہور اچھا کراں گے غریب عوام دے لئی۔ سو سارے پاکستان دی عوام دا، اوورسیز پاکستانیاں دا بہت شکریہ جو ساڈے نال تعاون کر رہے نیں۔ اور ساڈا جیہڑا ایہہ پروجیکٹ ایہہ 8 توں 9 کروڑ روپے دا انشاءاللہ پورا ہوئے گا، ہسپتال بنے گا اور ٹوبھے دی عوام لئی فری علاج کیتا جائے گا انشاءاللہ۔ اج نہیں آ سکے، نیکسٹ میچاں چ اسیں ایہہ کمپین وی کراں گے انشاءاللہ، اور جنا ہو سکیا صراط مستقیم دے نال چلاں گے۔ بہت شکریہ صراط مستقیم جناب سوسائٹی آف ٹوبہ۔ اج ساڈی میچ شروع، 302 دی ٹیم نہیں آئی ساڈی۔ چلو جی، نال ہی میچ شروع کراؤ جی، میچ شروع کراؤ جی۔ ویرے ہن لبھ لو۔ چلو جی، علی ہن کھیڈ لو۔ ہن بزرگو، پائے لگ۔ رانا شام۔ ملک یارو تر گیا۔ یارو کہاں ہو یارو؟ ملک یارو میرا شہزادہ ویرا۔ شعر پڑھنا۔ چونا جی۔ عمر بھٹی گراؤنڈ چ آوے جی۔ عمر بھٹی گراؤنڈ چ آوے جی۔ ہاں جی، میاں عثمان اشرف صاحب، میرے نال میرا چھوٹا ویر آ جی ملک یارو۔ میں ایس بندے دا نا ویسے ہی فین آں۔ ایہدا ملنا، ایہدا پیار کرنا، ملک یارو۔ تے تقریباً ایہدا وزن تاں 33 کو کلو سی جدوں نورپور چ آیا سیگا۔ اودوں دا میں ایہدی انشاءاللہ سپورٹ کر رہیا۔ انشاءاللہ ایتکی 50,000 دا مان سمان وی ہویا ملک یارو دا نورپور والے کبڈی کپ دے۔ ملک یارو، کہ جس دن تیتھوں ٹٹے ہتھ، شالا میرا ٹٹے ہتھ، تینوں جے سلام نہیں کردا، رہن نہیں دینا جٹے ہتھ، تے تیرے ہتھ نے چھت دے چھڈیا، ہن پیا موجاں لٹے ہتھ، جس دن تیتھوں ٹٹے ہتھ، شالا میرا ٹٹے ہتھ۔ ملک یارو، تے جنہاں مطلب ساتھوں کڈھے نیں، اسیں بڑے بلاڑے چھنڈے نیں، اسیں اپنے گھر وچ راضی آں، اوہ اپنی تھاں تے وڈے نیں۔ تے جے رشتے دی بنیاد ہووے پیسہ، اوہ کدے ٹکدا نہیں ہوندا۔ ملک جتیا جا سکدا، ملک کدے وکدا نہیں ہوندا۔ ملک یارو میرا شہزادہ ویر آ ساونا بیر دا ببر شیر کھڈاری۔ لے بئی ایسے نال ہی میچ جیہڑا نا آپاں ہن شروع کرائیے۔ میچ شروع کرائیے۔ حاجی طارق میموریل کبڈی کپ دا پہلا سیمی فائنل میچ کھیڈیا جا رہیا جی گراؤنڈ دے وچ، اور 302 ینگ سٹار، 306 بتالا بناچا، دوواں ٹیماں دے وچالے چوٹی دی ٹکر کھیڈی جاؤ گی۔ یار، کوٹ گواچا جی 84 دی ٹیم دا، جیہدے کول ہیگا دو وی۔ کیہدا گواچا؟ ساجو دا کوٹ گواچ گیا دو وی۔ تاں جی چلو شروع کراؤ۔ بسم اللہ۔ ہاں جی، ہاں جی، چلو یار۔ استاد جی شروع کراؤ میچ، ہن شروع کراؤ یار، لیٹ نہ کرو یار۔ ہاں۔ لو جی، پہلے سیمی فائنل میچ دی پہلی ریڈ 306 بتالے والوں منڈا بہت وقت آواز سنو۔ اور سامنے چار اج 302 نورپور دے۔ کدھر ٹکر ہوندی آ؟ کالا کنگ لگدا، قصائی لگدا، بلی لگدا چوہاں دے وچوں۔ اوہ دیکھ ذرا ٹکر کتنا ہوندی آ، دیکھدے آں۔ اوہ لگا ای قصائی۔ اور تاں سنگی لا بڈھا پھاڑ کے جی اوہ پوائنٹ سٹوپر دے کھاتے۔ پوائنٹ ہو گیا سمیں سٹوپر دا۔ ملک یارو آ گیا جی۔ ملک یارو سکھاں دی کبوتری بنی آ سجے ڈولے دے اُتے اور بولدا آ تاں سمیں۔ چل وی آ گئے ملک یارو، 302 نورپور دی دھرتی سا ساؤنڈ ماردا۔ سدھا شاگرد کہ پوٹیاں نال پنیری راہیے، بن جاندے نیں رکھ، جاندے رکھ نیں چھاواں کردے، کٹے جاندے دکھ، ہس سندھاں دی پریت دنیا، ہس کے یار ہنڈائیے۔ لوبھ تے لالچ ڈھڈ چوں کڈھ کے رکھیے پیار دی بھکھ۔ لوبھ تے لالچ ڈھڈ چوں کڈھ کے رکھیے پیار دی بھکھ۔ آ گیا منڈا سدھو، جناب حافظ زمان، پنڈ 306 متاوا، چار سٹوپر کھڑیا جی۔ کالے کنگ ورگے، قصائی ورگے، بلی ورگے، ٹکر کدھر ہوندی آ، قصائی لگ گیا، قصائی لگ گیا جاندیاں ای اور کر گیا قابو، قصائی کھچ پٹ گیا اور نال ای ٹک ٹک دیدا آیا سماں۔ پوائنٹ کنا ہوندا جی ایہہ؟ قاسم مینا بگا، پوائنٹ ڈھاوی دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس ویلے 306 متاوے دے کھاتے۔ ملک وقاص آ گیا جی۔ ایتکی ایس منڈے دا CD 70 موٹر سائیکل دا مان سمان ہویا 302 والے کبڈی کپ دے ایس کھڈاری دا۔ CD 70 موٹر سائیکل اوہدے نال مان سمان ہویا۔ چل وی ملک وقاص نورپوریا ملک، اج وی رکھدی اے چوہل وچوں کیہڑا سامنے ہوندا۔ اوہدے ٹچ مارن دی کوشش، پوائنٹ ہو گیا جی ملک وقاص دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس ویلے ڈھاوی دا۔ آ گیا جی ایس ویلے منڈا فروق، پنڈ 306 متاوا، کالا کنگ لگ گیا، کالا، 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 کالا کنگ لگ گیا۔ کالا کنگ بھائی ایہہ تجربہ ای باہلا اے، تجربہ ای، 35 سالاں دا تجربہ کالے کنگ دے وچ بولدا رانا صاحب۔ ایہہ شیرا کالے کنگ نے رکھیا تھلے اور پوائنٹ the کیتا وادھا۔ کالا کنگ جڑدا ہویا جگ سر کبڈی کلب 302 دے کھاتے، ہور پوائنٹ the کیتا وادھا۔ اگلی کبڈی کیہڑا پاؤگا جی؟ ملک چارو، ملک چارو دی ہوکا یارو۔ گھر گھر ہوندیاں گلاں، وچ میدانے گونڈیاں پاوے، جیویں ساگر دیاں چھلاں۔ چل وی ملکا، اگے 306 متاوے دے چار سٹوپر کھڑے آ۔ ٹکر کدھر ہوندی اے، پچھے ہٹیا ملک چارو۔ ڈکنا بھائی اوکھی گل اے۔ تاڑیاں مار سر رل کے ملک یار اک واری۔ ملک چارو نے کیتا پوائنٹ the وادھا جگ سر کبڈی کلب دے کھاتے۔ آ گیا جی منڈا ایس ویلے حافظ زمان، پنڈ بٹالہ بڑاچہ۔ ٹکر کدھر ہوندی اے جی، اک کنی کالا کنگ، قصائی دی کنی اور چار سٹوپر کھڑے آ ایس ویلے جگ سٹار کبڈی کلب 302 دے۔ قصائی لگا جی، دھکا ماریا قصائی نے، نال کیتا پوائنٹ the وادھا جگ سٹار کبڈی کلب 302 دے کھاتے۔ آ گیا جی ملک رمضان۔ چل وی ملکا، ملک رمضان دا تاں ایس ویلے پیسہ اللہ ماردا، آپ دا شاگرد۔ چل وی ملکا، اور لگا جی منڈا 306 متاوے والا۔ ایس فورن بعد جی 359 ننگل اور راجپوت کبڈی کلب 284 دا دوآ سیمی فائنل میچ۔ ایس فورن بعد دوآ سیمی فائنل میچ ہوندا۔ آ گیا جی منڈا ایس ویلے گراؤنڈ دے وچ بٹالہ بڑاچہ والا، کدے دھرتی دے اتے منڈے مور ورگیاں چالاں پاؤندے ہوئے چیتیاں دے تابع۔ 60 کلو بھار دی کبڈی کھیڈی جا رہی اج 286 راجپوت نگر دی مہان دھرتی دے اتے۔ چن تارے ملوئے ماپیاں دے، بلی پتاں دے وچالے ٹکر۔ آئی قصائی، آئی قصائی، سب دا سجن، سب دا بھائی، آئی قصائی۔ قصائی اج ڈھائی جنے نے کٹے ڈھاندے آ ایہہ۔ پوائنٹ ہو گیا جی قصائی دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس ویلے جگ سٹار کبڈی کلب دے کھاتے۔ ملک وقاص اگلی کبڈی چ آ گیا۔ ملک وقاص چھوڑے پمپ، سوچ سوچ دھردا ہویا دھرتی ماں دے کالجے شیخ، دو سیالا تاں وی وی منڈا ملکاں دا۔ ملک یارو، ملک وقاص ویرے دوویں۔ اوہ دیکھ جیہڑا منڈا کنی والا ٹٹ کے، اوہ لگا ای کھچ پٹی آ، رکھے ای تھلے، کل کردا ہویا پورے۔ اور شری مار 302 والا دسے گا پوائنٹ کنا اے۔ پوائنٹ سٹوپر دے کھاتے، پوائنٹ ہو گیا جی 306 بٹالے دے کھاتے، کیتا پوائنٹ the وادھا۔ اگلی کبڈی دا منڈا فیر آ گیا ایس ویلے بٹالے دی دھرتی ولوں۔ کالا کنگ، قصائی، بلی، چار کھڑے آ۔ کیہڑا لگدا چوہل وچوں؟ کالا کنگ لگ گیا۔ میں اگے دسیا نا بھائی، کالا کنگ کہ ویلی بندے نیں اج دے نیانے بلیے، سانوں جاندے نیں کھنڈ آ پرانے بلیے۔ آئی کالا کنگ 302 والا۔ یار تاڑی مارو کنگ لئی سارے رل کے اک واری۔ کنگ نے اک ہور پوائنٹ کیتا وادھا اپنے گرو دی ٹیم دے کھاتے۔ ایسے نال ہی اگلیاں ٹیماں بالکل ریڈی ہو جاؤ۔ راجپوت کبڈی کلب 284، بیسمنٹ کبڈی کلب، بمقابلہ 309 ننگل رانا شجاعت کبڈی کلب۔ تے بالکل ٹیماں ریڈی ہو جاؤ۔ اوہ دیکھ شیرا مڈھا 302 والا۔ پوائنٹ ہو گیا ایس سمیں جناب یاگ سال کبڈی کلب دے کھاتے۔ اگلی کبڈی دا منڈا فیر حافظ زمان، 306 بٹالے والا منڈا بولدا ہے تاں ایس سمیں۔ آؤ جی، اگلی ٹیماں بالکل ریڈی ہو کے آ جاؤ۔ پوائنٹ کنا جی اوہ؟ پوائنٹ دھاوی دا پوائنٹ ہو گیا جی۔ تے جناب طارق صاحب، تہاڈے کول ٹائم بہت تھوڑا ہے۔ رانا جناب طارق صاحب، تہاڈے کول ٹائم بہت تھوڑا ہے، اپنے سارے جیہڑے کم نبیڑ لو۔ ہاں ملک یار، ملک یار نوں کیہنے ڈکا؟ ایہہ آ شیر پنجابی۔ اوہ جاندے فن کردا ہویا پانڈا۔ کہندا مڈ کی نہ میں جانا ہن گاں نوں، مڑ کے نہ ویکھاں گا کدے وی پچھاں نوں۔ رب سوہنا جے مہر کرے میرے تے، متھا ٹیک گیا گھرے ماں نوں۔ ماماں دے یودھے پت، چھوٹیاں عمراں دے وڈے مل کھیڈ رہے اج 84 دی دھرتی دے اُتے۔ اک ہور پوائنٹ کر گیا وادھا ملک رمضان۔ اگلی کبڈی فیر پا رہیا ملک رمضان۔ بالکل نمبر برابر جیہے چل رہے نیں، اک دو پوائنٹ the فرق ہے سامنا جی، اور بالکل ایس ویلے نمبر برابر چل رہے نیں۔ چل وی ملک رمضان۔ چل وی، چل وی، چل وی، چل وی، چل وی، چل وی۔ بٹو لگا جی ایہہ۔ بٹو نے پچھلے میچ پورے کھڑے کیتے آ، پر پوائنٹ ایس ہو گیا جی ملک رمضان دا۔ اگلی کبڈی حافظ زمان 306 بٹالے والا۔ چل وی چل چلا۔ قصائی، قصائی، قصائی دا حافظ، پوائنٹ ہو گیا جی حافظ زمان دے کھاتے۔ آ گیا جی منڈا فیر 302 نورپور ینگ سٹار کبڈی کلب والا منڈا بول رہا تھا ایس سمیں۔ اور بہت شکریہ جناب میرے پردھان جی، ایس پنڈ دے وچ بھلائی چنگائی دے کماں دے وچ ہمیشہ اک ناں رہیا۔ رانا عدنان طارق صاحب ساڈے مکھ پردھان جی، رانا جاوید احمد خان صاحب، رانا اعظم ریبل ریسٹورنٹ اینڈ پکوان سینٹر والے اور رانا مجاہد جناب دے ساڈے مجاہد ریاض صاحب دیاں محبتاں دا بہت بہت شکریہ۔ اور ایسے نال جناب ساڈے دیاں دوسرے سیمی فائنل دی ٹیماں گراؤنڈ چ ہون گیاں، بالکل دوسرا سیمی فائنل کھیڈیا جاؤ گا۔ رانا مجاہد ریاض صاحب، رانا جاوید احمد خان صاحب، رانا عدنان طارق، رانا جناب عاصم، ساڈا شہزادہ ریبل جناب ریسٹورنٹ پکوان سینٹر والے، بہت شکریہ۔ اور رانا عدنان طارق صاحب دیاں محبتاں دا بہت شکریہ۔ کبڈی تے آ گیا جی فیر ایس ویلے ملک یارو، ملک یارو، چڑھ چڑھ پوندا ریڈاں، آ چھولے چھولے پب دھرتی والے تے، تے دھرتی دا دل تک کردا، جاتوں پاوے ریڈ، توں سرما پنجابی پتر، تیرے ورگا کیڑ، مول وانگوں پنیاں تے ہے، چھاتی جیویں چھیڑ، دوسرا پورا بھر مردانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانا۔ ملک یارو نے اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ لگاتار دوآ میچاں چ منڈے نے دھوڑاں پٹ ریڈاں پائیاں ملک یارو نے۔ اوہ ویکھ اگلی کبڈی دے منڈا فیر ایس ویلے 306 بٹالے والا، ٹکر کدھروں ہوندی ہے۔ لگا جی۔ چل وی بلی نے بگلا چیر کے اور کیتا ہویا قابو اور حافظ زمان پوائنٹ the کردا ہویا وادھا۔ ملک رمضان اگلی کبڈی پاؤن واسطے 302 دی دھرتی ولوں بولدا تاں واسطے۔ اور بہت بہت شکریہ ساڈے سارے NRI بھراواں دا، اوورسیز بھراواں دا اور میرا شہزادہ ویرا رانا زہیب المعروف رانا زیبی، آل آف دبئی، بھرا دی محبتاں دا بہت شکریہ جی۔ اور اس نال جناب ساڈے جنے وی ستکار جوگ پیار جوگ بھرا جڑے نیں نال، سارے بھراواں دا، رانا نشان اشرف صاحب، رانا طارق مجید صاحب، جناب امتیاز آل آف دبئی، رانا زیبی دبئی والا، جناب دے نال جناب رانا نصیر صاحب آف سعودیہ، رانا شفیق آف انگلینڈ، رانا سلمان ارشد صاحب، رانا شاہد ریاض صاحب، رانا تجمل خان، ایسے نال جناب رانا ذوالفقار جناب بھٹھے والے، بڑا نام جناب، بہت بہت شکریہ محبتاں پریتاں دا۔ رانا عثمان آف دبئی۔ جناب رانا عثمان ہال آف دبئی، جناب بہت شکریہ رانا عثمان صاحب دبئی توں، بالکل لڑائی محبتاں دا بہت بہت شکریہ جی۔ جناب انشاءاللہ، انشاءاللہ ساڈے فائنل میچ دے مہمان گرامی رانا شاہ چیئرمین صاحب، رانا عامر نمبردار صاحب، رانا شاہ انور صاحب، رانا عاصم ریبل والے، جناب اور محبتاں شکریہ، رانا عثمان ہال آف دبئی، جناب ساڈے دوسرے جناب پردھان جی جی ایہہ رانا عثمان ہال آف دبئی، جناب جی محبتاں دا بہت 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 جی شکریہ۔ جناب رانا شاہ چیئرمین صاحب، رانا عامر نمبردار صاحب، رانا شاہ انور صاحب، رانا عاصم ریبل ریسٹورنٹ پکوان سینٹر والے، انشاءاللہ، انشاءاللہ ساڈے پردھان پراہنے ہون گے۔ ملک وقاص دے پاسے پوائنٹ the, point جوڑدا ہے اپنے کلب دے کھاتے۔ حافظ زمان اگلی کبڈی تے آ گیا۔ کالا کنگ، کسائی بلی، چار سٹوپر کھڑے آ جی 302 دے۔ 302 دی دھرتی دا ناں ہمیشہ امبراں تارے نے اچا رکھیا ساڈی ماں کھیڈ کبڈی نے۔ ساؤنڈ لین نے، کتھے بلال جٹ، کتھے چٹو بٹ، الیاس والا، ساڈا کبڈی دا سیواگار 302 والا میرا شہزادہ ویرا الیاس والا آف 302، کوچ حفیظ رحمان، وقار جٹ، بہت بہت نام آ جنہاں نے کبڈی دی سیوا کیتی ہے 302 دی دھرتی دے اتے۔ نال نال جناب شری مار صاحب دیاں محبتاں دا بہت شکریہ جی۔ ملک رمضان آ گئے جی اگلی کبڈی کیتے۔ چل ملکا، ملک دا تاں آواز سنو۔ اور جناب رانا شادی میرا ویرا، رانا جے بی دبئی والا، لائن چس لے رہیا۔ ملک رمضان پوائنٹ the وادھا کردا ہویا۔ اگلی کبڈی فیر منڈا 306 بٹالے والا بولدا ہویا تاں آواز سنو کھیڈ میدان دے وچ۔ رانا شام صاحب، رانا شام کتھے ہے؟ گرم چیز دا کرو انتظام، کالا کنگ باہر آ رہیا ہے۔ کالا کنگ تن جپھے مارے، اک درجن گرم ابلے ہوئے آنڈے رانا شام ولوں۔ ودھ وی سکدے آ۔ تن لگاتار جپھے مارے گا اگلے میچ دا ساؤنڈ لا جی فائنل دے وچ تے اک درجن گرم آنڈے۔ کالے مار دی تن۔ بس ٹھیک ہے، میں لے کے دؤں گا تینوں رانے کول، ٹینشن نہ لے۔ چل وی بلی، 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 بلی۔ حافظ زمان، حافظ زمان تاں بلی راہاں ڈکیاں، پھاٹک بند کیتا اور پوائنٹ اس سمیں حافظ جوڑدا ہویا 306 دے کھاتے۔ ملک رمضان اگلی کبڈی چ آ گیا۔ رانا تشام، ملک یارو تے وی لا نا، فیر تینوں جت کے دسیے۔ ملک یارو تے وی لاؤ تھوڑے جیہے۔ چل وی ملک رمضان، تن ملک کبڈیاں پاؤندے آ جی ایہہ تاں سام لگ ٹیم ولوں۔ اگلی کبڈی فیر 306 بٹالا۔ ملک یارو اگر جت گیا نا کالا کنگ تے تن چار تے تن میں وچ لا ہی دینے آ اوکھے سوکھے۔ دعا کر تن جپھے مار جاوے۔ میرا رانا رشاد چیئرمین صاحب، رانا عامر نمبردار صاحب، رانا شاہ انور صاحب، رانا عاصم روڈ ریسٹورنٹ اینڈ پکوان سینٹر۔ ایہہ عاصم دا بھرا لگا۔ ہاں۔ پت جپھا لا لیا نا آپاں عاصم دی، عاصم نوں اج پٹھیاں چ رکھ لینا، تن کھڈانی ہے۔ لے وی تاڑیاں مارو یار سارے رل کے یار۔ ایہہ کپتان دا بھائی ہے جی ایہہ۔ گھرے جا کے دس وی دئیں عاصم نے جپھا ماریا۔ چل وی منڈا آ گیا جی فیر 302 نورپور جٹ سر کبڈی کلب۔ آ گئی 359 ننگل اور 284 راجپوت نگر کبڈی کلب، راجپوت کبڈی کلب 284۔ چل وی، چل وی، چل وی، چل وی، چل وی، چل وی، چل وی۔ آؤ جی، اگلی ٹیم آؤ یار، اگلی ٹیم آؤ، نہ لیٹ کرو۔ چل وی چل منڈا، وٹو لگا اے۔ وٹو لگا جی بٹالے والا۔ ایس نال ہی تقریباً ایہہ میچ دے آخری پل آ۔ اگلیاں ٹیماں گراؤنڈ چ آ گئیاں، اس توں بعد فیر فائنل کھیڈیا جاؤگا انشاءاللہ۔ آخری آخری کبڈی آ۔ ایہہ عاصم دا بھرا جپھا کرے دا فیر آ۔ رانا شام، عاصم دا بھرا جپھا کرے، افتخار والے نوں انعام اے انشاءاللہ۔ نہیں، بچ گیا افتخار والے، ویسے مینوں پتا سی تیرے دینے آ۔ دل چ دعا ہی کردا ہونا نہ ہی لگے۔ میرے کول لے لو۔ افتخار والا، والا ساؤنڈ سسٹم اینڈ الیکٹریشن افتخار والا، اچھی سروس مہیا کرن تے بہت بہت شکریہ۔ اگلی کبڈی دا منڈا آ گیا جی فیر 302 نوں۔ آؤ جی، اگلی ٹیم آؤ یار، اگلیاں ٹیماں جلدی گراؤنڈ چ آؤ یار۔ رانا کامرا ٹیم لے کے آ یار پت اپنی۔ ملک یار، تیرے توں پیسے لوان لگا، ٹینشن نہ لے، میں ہن۔ پوائنٹ ہو گیا جی، نال ہی 302 جت گئی ہے یار۔ گوانڈ پنڈ آ، تاڑی مارو نورپور دی ٹیم لئی یار۔ اس علاقے وچ ہوتا کلب، ینگ سٹار کبڈی کلب 302 نورپور ون دا میچ فائنل کوالیفائیڈ کر گیا جی۔ فائنل ہن جیہڑی وی کھیڈے گی انشاءاللہ نورپور نال پورا پٹاکیاں والا میچ ہوؤ گا۔ جیہڑی وی ٹیم جت کے فائنل دے سامنے آؤ گی۔ ادھر رانا سجاد کبڈی کلب 309 ننگل گراؤنڈ چ آ گیا جی۔ رانا سجاد کبڈی کلب 309 ننگل۔ اس میچ 302 ون دا میچ۔ آؤ جی، رانا سجاد کبڈی کلب گراؤنڈ چ آ گیا جی۔ اور میرے نال دونے ویرے میاں سمان اشرف صاحب، میرے نال ملک زیارو، ملک وقاص، دوویں ویرے کھیڈ کبڈی دے چھوٹے، وزن دی کبڈی دے سپر سٹار۔ عطا ثناء اللہ مہر دے آپ دے تیار کیتے ہوئے کھڈاری، کہندے نے ہووے لکھ یاراں نال یاری، ہوندی بھائیاں نال سرداری۔ ملک زیارو، ملک وقاص صاحب، کہ نیچے بندہ صاف ہووے، رب سارے راہ کھولدا، ماپیاں دی دعا ہووے، فیر نہیں بندہ ڈولدا۔ تے کل کل بولن نال جھوٹھ سچ بندا نہیں۔ بندے نالوں بندے دا کم اچا بولدا۔ ایہہ کم کیتے ہون نا، فیر ہی ناں چلدے آ۔ ملک زیارو نے، ایہہ میں تقریباً 60 کلو بھار دا نچوڑ کڈھیے تاں ملک زیارو ایہہ وی کبڈی دے وچ اک وکھرا جیہا نام آ۔ رب ملک وقاص، ملک زیارو نوں ہور ترقی دیوے۔ اس طرح ہی اپنے ماپیاں دا، اپنے استاد دا، گروآں دا نام اچا کردے رہن، رب وادھا کرے۔ لے ملک زیارو، ہن اگلے توں آنڈے لبھنے آ رانا احتشام ولوں۔ اچھا جی، آصف قصائی میرے نال آ جی۔ کتھے شاپ آ اپنی؟ تہاڈے والے سٹاف دے جناب، ایہدی دکان وی آ۔ گوشت دی۔ ٹھیک اے جی، تاں سارے بھرا ضرور محبتاں پاؤن۔ آصف قصائی چھوٹی عمر دا بہت ودھیا سپورٹر آ آصف قصائی۔ قصائی کہندا نا، ہر ویلے بس رب رب کریدا، ہر ویلے بس رب رب کریدا، مندا تریدا، نہ مندا جریدا، تے پارس کدے کھادا نہیں تے ساہ ویری the. سجناں دا صبح شام پانی بھریدا، سجناں دا صبح شام پانی بھریدا۔ رب آصف قصائی میرا شہزادہ ہیرا۔ تاں ساؤنڈ لا جی، ایسے نال ہی 283 راجپوت کبڈی کلب میرا گراؤنڈ شاہ۔ اللہ دے بندیو آ جاؤ یار، راجپوت کبڈی کلب آ جاؤ۔ اینی سردی، میں تقریباً سیزن دا آخری میچ رات دا کر رہیا، اگوں نہیں ہاں کردا کسے نوں۔ اج وی فیصل اللہ مہر نا کہندا، دنیا جیہڑا مرضی بندہ کہندا ساڈے ولوں نہ ہی سیگا۔ اج اک میچ ڈھوڈیاں چھڈیا، اک ننگلی چھڈیا اوہ سمندری والے، تے آہ نہیں چھڈ سکدا، کیونکہ گرواں دی کال گئی سی۔ الیاس والے نوں ویسے گھرے وی کوئی کم نہیں میں حساب لایا، چونہہ پاسے ویہلا اوہ۔ آؤ جی آؤ، بس آؤندا جی، آپاں نا الیاس والے نوں کسے طریقے اگلے سال نا کچھ کراں گے ضرور الیاس والے لئی انشاءاللہ۔ تے چنگیاں دعاواں ہی کر دیو انشاءاللہ۔ الیاس والا بہت سیوا کیتی اے 302 دی کبڈی دی، اللہ پاک ایہنوں اجر دیوے۔ آؤ جی بسم اللہ، ایہہ آ گئے رانا کامران، ٹیم لے کے آ یار اپنی۔ رانا سجاد صاحب، رانا صاحب، تہانوں وی سردی لگ رہی اے؟ نہیں لگ رہی؟ فیر کھلو جاؤ گھنٹہ کو۔ کلپ بنا دیو جی ادھر وی۔ انشاءاللہ جی ایسے مہینے دی 28 اور 29 تاریخ، چک نمبر 318، ٹوبہ ٹیک سنگھ، 320 شکیل جٹ دے پنڈ دے بالکل نال، 318 دی دھرتی دے اتے 75 کلو بھار دا بہت وڈا کبڈی کپ ہون جا رہیا اے۔ پاکستان دے 75 کلو بھار دے سارے سپر سٹار انشاءاللہ اوتھے آ رہے نیں اور اوتھے افتخار والا Electrician and Lighting Service and Sound System انشاءاللہ لگ رہیا تے بہت محبت کر رہیا میرے نال۔ اس میچ دے اتے تقریباً فری والا حساب نال آ رہیا اوہ۔ سو والا صاحب، تہاڈے بہت شکریہ۔ انشاءاللہ 318 دی دھرتی تے 28، 29 تاریخ انشاءاللہ بہت وڈا جیہڑا 75 کلو بھار دا کبڈی کپ ہون جا رہیا۔ میں تاں مان ایہی کہی جا رہیا، میرا دل ہوندا تے میں اسے ٹائم گھرے ہوندا۔ آؤ جی 84 والیو، ایہہ کی چاہندے آ یار؟ اچھا، ثناء اللہ جی، کرو اشارہ ادھر۔ گرو جی کی تہاڈی منگ لینی کتے۔ کامران لیا یار ٹیم۔ آ گیا جی کلب، آ گیا جی 284 راجپوت کبڈی کلب گراؤنڈ دے وچ۔ 284 دا کلب گراؤنڈ چ آ گیا جی، راجپوت کبڈی کلب۔ پرشان چیمے دے کھڈاری، رانا کامران دے کھڈاری گراؤنڈ چ آ گئے آ جی۔ اس سمیں رانا شام راجپوت، رانا انیس صاحب، پینڈو منڈے سارے گراؤنڈ چ آ گئے آ جی۔ رب مہر کرے، ایس نال ہی دوآ سیمی دا شروع ہوؤ گا۔ اوپن اے جی علی کنگ، شانی گھوڑا، رانا کامران وی اوپن دتا 84 والیاں نوں اسیں اج، نال آصف جٹ۔ ایہہ چار اوپن آ جی راجپوت کبڈی کلب توں۔ اللہ پاک مہر کرے۔ ایس نال ہی اسیں کراواں گے جی دوآ سیمی فائنل میچ شروع۔ لیاؤ جی، کتھے مہمان اپنے؟ مہمان تے لیاؤ، کتھے؟ لیاؤ، لاگے لیاؤ مہماناں، انشاءاللہ جی۔ جناب، تشریف لے کے آ رہے ساڈے فائنل میچ دے مہمان گرامی رانا شاہ، چیئرمین صاحب رانا عامر نمبردار جناب دے ہمراہ تشریف لے کے، اور جناب ساڈے ستکار جوگ رانا شاہد انور صاحب، رانا عاصم ریبو، جناب ریسٹورنٹ اینڈ پکوان سینٹر والے جناب رانا عاصم، جناب اس نال جناب رانا جناب شاہد صاحب، چیئرمین صاحب رانا شاہد انور صاحب، رانا عامر نمبردار صاحب تشریف لے کے آ رہے نیں۔ جناب ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ۔ کی بولدا میں دساں، انی سردی لگ رہی میں تاں۔ آؤ جی، بسم اللہ، مہمان لے کے آؤ، اس نال ہی دوآ سیمی فائنل میچ آپاں شروع کراواں گے۔ اور 284 راجپوت کبڈی کلب دے سارے میرے چھوٹے ویراں دا، سپر سٹاراں دا، جیہڑے ایس ویلے بالکل کیمرے دے سامنے آ، انشاءاللہ اک وڈا ناں ہوؤ گا ایہناں سارے کھڈاریاں دا۔ کہندے نیں بہتے بندے ہوندے دھرتی دا بھار جگ تے، پر روز روز ہوندے نہیں آ فنکار جگ تے۔ ساڈا لکھ سلام اوہناں ماپیاں نوں، جنہاں جم چھڈے کوہلی دے سٹار جگ تے، جنہاں جم چھڈے کوہلی دے سٹار جگ تے۔ ایہہ سپر سٹار ہون گے انشاءاللہ اک سمیں دے وچ۔ اور ایس نال ہی کہندے آ نا، ایہہ ویلا ہوندا، ویلا ہی گانہہ لے کے آؤندا۔ اللہ پاک ایہناں نوں ہور ترقی دیوے۔ ایہہ سپر سٹار بنن، اک دنیا دے وچ اک ناں بنان۔ کہندے نا محنت کریے تاں چرچے نیں ہوندے، ایہہ چرچے کرانے نیں نا فیر تاں محنت کرنی پینی۔ رانا صاحب، مہمان تہاڈے لگدا صبح آؤنے آ۔ لے کے آؤ جی۔ رانا عاصم صاحب، اکٹھے کری گیا۔ رانا، کیمرہ تیرے ول، 11,000 ہو گیا میرا۔ رانا عاصم ریبل والا جناب، ویلکم جناب، تشریف لے کے آ رہے نیں۔ جناب دے ہمراہ تشریف لے کے رانا شاہد انور صاحب، جناب رانا شاہد چیئرمین صاحب، رانا عامر نمبردار صاحب۔ یار کامران۔ چلو گرم ہو۔ رانا بلال دار صاحب ادھروں، رانا کامران دی ٹیم دا اگر کوئی منڈا، اپنی ذاتی ٹیم دا منڈا تن جپھے کرے، اوہ کوئی منڈا جیہڑا پنج کبڈیاں لگاتار کلیئر کرے گا رانے کامران دی ٹیم دا، اوہنوں باجوہ جم سینٹر نوں پورے سال دی جم فری آ جی۔ ٹھیک اے جی، میری جم چ آ سکدے پورا سال جی، جانی والے باجوہ فٹنس کلب تے فری آ جی۔ جیہڑا تن لگاتار جپھے کرے گا تاں پنج کبڈیاں لگاتار کلیئر کرے گا، جیہڑے ایہہ منڈے دے آپ دے آ، اوپن نہیں۔ چل جیہڑا تن جپھے کر گیا، ٹھیک اے جی، جیہڑا تن جپھے کر گیا پورے کلب چ، ٹھیک اے جی۔ شاہ چیمہ صاحب آ جی، مہمان وی ہوندا اے رانا جہاں طارق صاحب۔ اوہ لکھیا نا الممتاز کارگو والے۔ آ جی، آ گیا جی، آ گیا ساڈے اج دے پردھان پروہنے۔ آتش بازی تاں گھنٹا کھیلا چل رہی اے اوہناں دی سواگت وچ۔ جناب تشریف لے کے رانا شاہ چیئرمین صاحب، جناب سیاسی سماجی رہنما۔ ہر بھلائی چنگائی دے کماں دے وچ ودھ کے حصہ۔ رانا شاکر نواز صاحب، جناب عمرہ رانا عابد نمبردار صاحب، جناب رانا شاہد انور صاحب، رانا عاصم ریڈ والے۔ نال گھنٹہ دینا چلو۔ آؤ جی، بسم اللہ، بہارو پھول برساؤ، میرے محبوب آئے ہیں۔ ساڈے محبوب، ساڈے مہمان خصوصی تشریف لے کے آ رہے جناب۔ ویلکم، خوش آمدید، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ کیہڑے شاکر صاحب اپنی مکمل سنگت دے ہمراہ، رانا عامر نمبردار، سب نمبرداراں دا پردھان پت، رانا شاہد انور صاحب، جناب دے نال جناب رانا عاصم ریڈ والے، جناب بہت شکریہ۔ رانا شاہد چیئرمین صاحب، آل ممتاز کارگو، جناب بہت زیادہ شکریہ۔ آؤ جی، بسم اللہ، تشریف لے کے آ رہے ساڈے جناب فائنل مہمان گرامی۔ Hello, hello, hello. تشریف لے کے آ رہے جناب ساڈے فائنل میچ مہمان گرامی رانا شاہ چیئرمین صاحب، الممتاز کارگو سروس والے، جناب اس نال رانا آصف، جناب ریڈ بل، جناب ریسٹورنٹ اینڈ پکوان سینٹر، جناب دے نال تشریف لے کے آؤندے رانا عامر نمبردار صاحب، رانا شاہ انور صاحب، جناب ویلکم، خوش آمدید، ست بسم اللہ، دھن بھاگ۔ پوری آتش بازی، ڈھول باجیاں نال، پھل پتیاں نال سواگت کیتا جا رہیا اپنے پروہنیاں دا۔ راجپوت کبڈی کلب دے پردھاناں ولوں رانا عدنان طارق صاحب، جناب اس نال جنے ساڈے پردھان جی اج دے کبڈی کپ دے، رانا جناب کامران میرا چھوٹا ویرا، جناب شاہ چیمہ صاحب دیاں محبتاں دا بہت بہت شکریہ۔ ایہہ وڈا کبڈی کپ 60 کلو بھار دا، اس علاقے دا سب توں تگڑا کبڈی کپ کراؤن دے وچ محبتاں دا بہت بہت شکریہ۔ ایہہ سارے راجپوت کبڈی کلب دے پردھاناں دا، شاہ چیمے دا، رانے کامران دا، ایہناں بھراواں دا بہت بہت شکریہ۔ آؤ جی، بسم اللہ، جناب تشریف لے کے آ رہے نیں جناب اس دے نال رانا عدنان طارق صاحب، رانا جاوید احمد خان صاحب، رانا آصف، جناب رانا مجاہد ریاض صاحب، بہت بہت شکریہ۔ وڈا کبڈی کلب کراؤن دے وچ تشریف لے کے آ رہے جناب رانا شاہ چیئرمین صاحب، الممتاز کارگو سروس والے، جناب رانا عاصم صاحب، ریڈ بل ریسٹورنٹ اینڈ پکوان سینٹر والے، جناب دے نال جناب رانا شاہ انور صاحب، رانا عامر نمبردار صاحب تشریف لے کے آ رہے نیں۔ ویلکم، خوش آمدید، ست بسم اللہ، جی آیاں نوں۔ جناب نال رانا رزاق بھٹھے والے، بسم اللہ جناب، رانا رزاق بھٹھے والے جناب تشریف لے کے آ رہے نیں۔ رانا شاہ چیئرمین، سیاسی سماجی رہنما، بھلائی چنگائی دے کماں دے وچ۔ بھائی اک منٹ، ایہہ فائنل چ بلاؤنے آ ویر، ایہہ نال رکھ لو ادھر، فائنل چ چلاؤنے آ جدوں آئے۔ جناب رانا شاہ چیئرمین صاحب، رانا فواد اقبال صاحب، رانا عامر نمبردار، یاراں دا یار، نال جناب رانا شاہ انور صاحب، رانا عاصم ریڈ بل ریسٹورنٹ، جناب پکوان سینٹر۔ فائنل چ بلاؤنے آ ویرے، فائنل چ بلاؤنے آ۔ آئیے سیمی فائنل بٹھاؤ، مہماناں نوں بٹھاؤ سٹیج تے۔ آ جی ٹیماں لائن اپ جی، ٹیماں لائن اپ جی۔ آ جی رانا عامر نمبردار، یاراں دا یار، رانا شاہ چیئرمین صاحب، جناب بابا عاصم ریڈ بل ریسٹورنٹ اینڈ پکوان سینٹر، رانا شاہ انور صاحب، رانا فواد اقبال صاحب، رانا نذیر صاحب، پی ٹی شاہ میرے استاد محترم، ویلکم جناب۔ تے فیر سکول استاد محترم پی ٹی شاہ صاحب، پی ٹی صاحب، محبتاں شکریہ استاد محترم، لو you. Rana Zulfiqar صاحب بھٹھے والا، رانا ذوالفقار صاحب بھٹھے والے، تیرا بہت بہت شکریہ، ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ اور پی پی شاہ صاحب میرے 375 مسیتیاں پنڈ والے جناب، کھیڈاں دے وچ، سیوا دے وچ بہت وڈا نام، پی پی محمد شاہ صاحب، 375 مسیتیاں پنڈ والے، رانا شاکر ناز صاحب اور رانا شاہ انور صاحب، رانا امبر نمبردار صاحب، رانا فہد اقبال اور رانا ذوالفقار صاحب بھٹھے والے راجپوت برادری دے ببر شیر اور پی پی شاہ صاحب میرے سکول صاحب محترم، 375 مسیتیاں پنڈ دے وچ کھیڈاں دی سیوا دے وچ بہت وڈا نام رہیا۔ پی پی شاہ صاحب 375 مسیتیاں والے، بہت بہت شکریہ۔ اور رانا شاہ چیئرمین صاحب آ گیا، چیئرمین، ایہہ نیچے گراؤنڈاں دے وچ پجدا، ایہہ سیوا دے وچ وڈا ہتھ ہے۔ رانا شاہ چیئرمین صاحب سماجی رہنما اور نوجوان ٹکرا دے وچ رانا امبر نمبردار میرا شہزادہ ویرا، جناب رانا آسم ریبل ریسٹورنٹ اینڈ پکوان سینٹر، جناب بہت شکریہ جناب۔ جناب چوہدری رانا شاہ چیئرمین صاحب، نام ہی کافی ہے۔ سماجی رہنما رانا شاہد انور صاحب، ویلکم۔ رانا ذوالفقار صاحب بھٹھے والے اور رانا عامر نمبردار، متراں دا متر، یاراں دا یار، رانا فہد اقبال صاحب، بہت بہت شکریہ، ویلکم، ست بسم اللہ۔ راجپوت کبڈی کلب دے نال محبتاں سانجھیاں کرن دے بہت بہت شکریہ۔ بڑا لگا یار، ایہناں مہماناں نوں اگ دتی ہے۔ پی پی شاہ صاحب ویلکم، ساڈے محترم، دھن بھاگ جی آیاں نوں، کھڑے متھے کھلیاں باہاں۔ رانا ذوالفقار صاحب بھٹھے والے، رانا آیا ریبل ریسٹورنٹ اینڈ پکوان سینٹر والے، رانا آصم صاحب بہت شکریہ۔ رانا صاحب تہاڈی آمد دا، رانا آصم صاحب ریبل جناب ریسٹورنٹ اینڈ پکوان سینٹر والے جناب 2000 روپیہ میرے لئی۔ رانا شاہ چیئرمین صاحب بہت شکریہ، رانا شاہد انور صاحب، رانا امبر نمبردار صاحب، رانا فہد اقبال صاحب، رانا ذوالفقار صاحب بھٹھے والے، بسم اللہ جناب، دھن بھاگ۔ رانا نصیر صاحب، بہت شکریہ جناب، رانا نصیر صاحب، جناب رانا شاہ چیئرمین، سیاسی سماجی رہنما، رانا صاحب تہاڈی آمد دا۔ رانا شاہ چیئرمین صاحب، رانا شاہ چیئرمین صاحب، تہاڈیاں محبتاں دا شکریہ جناب۔ رانا امبر نمبردار، متراں دے متر، یاراں دا یار، رانا امبر نمبردار صاحب۔ ہاں جی، لے بئی ہن خالی کر دیو، سٹیج خالی کر دیو سامنے۔ ہن کبڈی شروع کرائی، سٹیج خالی کر دیو۔ 86 والے، تہاڈا پیکج میں لا دتا۔ نہیں، ایہہ پیکج لگ گیا بوتے پھر۔ رانا کامران، جناب رانا شاہد انور صاحب، بہت شکریہ۔ رانا شاہد انور ساڈا شہزادہ، رانا فہد اقبال، رانا ذوالفقار صاحب بھٹھے والے، رانا امبر نمبردار، متراں دا متر تے یاراں دا یار۔ دیکھ ڈھول واجیاں نال کیتا جا رہیا راجپوتاں دا ویلکم۔ راجپوتاں دی نگری دے اتے اج چند پیراں دی لوہے پنجابیاں دی محبوب کھیڈ دا سجیا ہویا کپ۔ لے وی کبڈی دی پھٹ لڑی ہے پوری، چس والا ماحول بن گیا۔ دوآ سیمی فائنل میچ دی جو شروعاتی کرائی جا رہی ہے گراؤنڈ دے وچ، اور پہلی ریڈ تے جٹ تیار آ جی۔ بس آؤن والا جی، ڈھول والے بند کراؤ جی، میچ شروع کرائیے۔ ٹھیک ہے، ڈھول والے دا بہت شکریہ۔ میں شکریہ ادا کردا میرے سٹیج دی زینت رانا عامر نمبردار صاحب، ساڈے جناب شیر جوان نوجوان پدرا دے وچ اک وڈا نام رانا عامر نمبردار صاحب، جناب دے نال رانا شاہد انور صاحب۔ پہلی کبڈی عاصم جٹ دی، رانا فہد اقبال اور رانا ذوالفقار صاحب بھٹھے والے، بہت شکریہ۔ لے وی عاصم جٹ نے پہلے پوائنٹ the کیتا وادھا۔ رانا نصیر صاحب، پی ٹی شاہ صاحب، بہت بہت شکریہ۔ رانا شاہ صاحب، رانا عامر صاحب، لوو چس۔ او عاصم جٹ چل گئی سٹیج تے، منڈا آ گیا جی 359، ننگل دی دھرتی ولوں سونا مہر۔ او لگا ای منڈا راجپوتاں دا، آ لگا ای رانا جے بی دبئی والے دا چھوٹا ویرا۔ رانا کامران آ جا، رانا کامران آ جا۔ رانیاں دے منڈے کھیڈ رہے، رانیاں نوں پیسے، گھر دی گل گھرے رہ جانی آ۔ جناب رانا، جناب شاہ چیئرمین صاحب، رانا شاہد انور صاحب، بہت بہت شکریہ۔ اور دوئے پاسے جناب اوہ دیکھ شیرا، آ گیا جی کبڈی دے اتے چھاڈی گھوڑا، پاسا اوہناں مہر دا۔ ببر شیر رانا شاد انور صاحب، رب رانا شاد چیئرمین صاحب۔ اوہ ویکھو حسنین مہر، چھاڈی گھوڑا، اوہ دیکھ ٹکرے دیاں کوششاں پوریاں۔ رانا شاد انور صاحب، اوہناں نوں جناب 1000 روپیہ میرے لئی حوصلہ افزائی، شکریہ رانا شاد انور صاحب دی، محبتاں شکریہ۔ حسنین مہر نے کیتا پوائنٹ دا وادھا۔ جناب رانا شاد انور صاحب اور جناب رانا آصف۔ بابا جی ویلکم اے۔ رانا ریب بل دا ناں وڈا، ریب بل ریسٹورنٹ پکوان سینٹر۔ جناب 2000 روپیہ میرے لئی حوصلہ افزائی، شکریہ رانا آصف ساڈا متر۔ رانا آصف صاحب کہ کنگر شیر غلاب نہیں ہوندے، شوہدے لوک نواب نہیں ہوندے، کاہدیاں بہہ کے گنتیاں کریے، یاراں نال حساب نہیں ہوندے۔ رانا آصف صاحب، لوو چس کبڈی دی۔ اوہ ویکھ شیرا، شیرو سپ نوں لگا جی علی کنگ۔ قاسم اللہ بڈھا، ڈبل ٹچ، پوائنٹ سٹوپر دا جی۔ پوائنٹ کیہدا جی اوہ؟ پوائنٹ جاپھی دا۔ راجپوت کبڈی کلب 284 دے کھاتے کیتا پوائنٹ دا وادھا۔ ایتھوں رش ختم کرو یار، ہلو۔ اور اینا گراؤنڈ خالی، کسے ہور پاسے چل جاؤ پلیز۔ اوہ دیکھ مان گجر، مان گجر، مان گجر دا رانا قاسم، پوائنٹ ہو گیا جی رانے قاسم دے کھاتے۔ آ گیا جی دوئے پاسے منڈا سونا مہر آ گیا جی کبڈی دے اتے۔ منڈا راجا دا بولدا آتا ویسے سونے مہر دا بھاوا اور ٹکر جیہڑا ہوندی اے۔ رانا کشان رانے دی اس دا پنڈ اور علی کنگ نے پھڑیا لت، ٹچ پہلا کیتا، پوائنٹ مہر دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایسے ینگ 1359 ننگر رانا سجاد کبڈی کلب دے کھاتے۔ ہاں جی، رانا امن نمبردار صاحب، ویلکم اے تہاڈا جی۔ رانا امن نمبردار ساڈا پردھان، جناب کھلیاں مچھاں تے مچھ رکھی مروڑے والی، شریکاں نوں مروڑ پھڑدے۔ رانا امن نمبردار صاحب، جناب بہت بہت شکریہ۔ رانا شاہ چیئرمین صاحب، نام ہی کافی اے۔ اور رانا عاصم ریبل والے، رانا شاہ انور، رانا ذوالفقار صاحب پٹھے والے۔ رانا فواد اقبال صاحب بیٹھے نیں، میں ویکھ رہیا۔ رانا فواد اقبال صاحب، اوہ ویکھو، اوہ صدقے تیریاں لگا تے علی کنگ لگا جی۔ علی کنگ نورپور دی دھرتی اے، ساہولا مہر دیاں محنتاں تے گرو جنہاں دے ٹپڑے، چیلے جان چ پٹ تے ٹھونڈا ماریا جے ٹلی وانگ، دھن کھڑکن گھڑے جو استاداں دے گھڑے ہوئے آ۔ اسیں کسے جماعتی نہیں فیل ہوندے، جو اوہناں نال کالج نال پڑھے ہوئے آ۔ چھاڈی گھوڑے نے کیتا پوائنٹ دا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ آ گیا جی سونا مہر پاؤگا کبڈی ایس گراؤنڈ دے وچ۔ بہت شکریہ بھائی فہد اقبال صاحب، تہاڈے ڈھیر سارے انعام دا۔ نام جات ریاض میرا شہزادہ اس پردھان کبڈی کپ دا۔ رانا عدنان طارق، رانا جاوید، بہت شکریہ محبتاں دا۔ رانا عاصم ریبل ریسٹورنٹ پکوان سینٹر والے۔ اوہ دیکھ شیرا، حسنین مہر نے ویری پھڑی اے، کھچاں پوریاں۔ پی ٹی صاحب، بہت شکریہ جناب۔ اتنا جناب رانا جاوید احمد خان صاحب، رانا عدنان طارق، رانا مجاہد ریاض میرے شہزادے بھرا، اس دھرتی دے وچ ایڈا وڈا کبڈی کپ گراؤنڈ دے وچ ایڈا چوہاں ویراں دا وڈا ہتھ اے۔ اور رانا جناب بھائی عثمان ارشاد صاحب، جناب رانا تجمل خان صاحب، رانا ذوالفقار صاحب پٹھے والے، جناب امتیاز آف دبئی، رانا شفیق آف انگلینڈ، رانا زہیب آف دبئی، رانا نصیر آف سعودیہ، رانا ذیشان اشرف صاحب، رانا طارق مجید صاحب، رانا شاد ریاض صاحب۔ اوہ دیکھو کبڈی، پوائنٹ کیہدا جی؟ اوہ پوائنٹ شیرو سپ جوڑ لایا۔ رانا عمران صاحب آل آف اٹلی، رانا احسان اکرم فرام ناروے، رانا شاد نمبردار صاحب ناروے، ابراہیم عمران فرام اٹلی اور آلیان احسان ناروے۔ بہت بہت شکریہ ودیسی بھراواں دا۔ آصف جٹ اور جٹ جٹ پوائنٹ دا کیتا وادھا 284 دی ٹیم بنائی۔ اک ہور پوائنٹ دا رب رانا آصف، رب ساڈا شہزادہ رانا آصف، ریبل ریسٹورنٹ اینڈ پکوان سینٹر، نام ہی کافی اے۔ سنی باز سنو جی۔ پوائنٹ کنا جی ایہہ؟ علی کنگ، علی کنگ، کنگ، کنگ۔ پوائنٹ دا کر گیا وادھا حسن علی کنگ۔ رانا امب نمبردار صاحب، لوو چس۔ آ گیا جی شانی گھوڑا۔ ٹچ مارن دی کوششاں۔ ٹکر کیویں ہوندی آ جی۔ راجپوت کبڈی کلب 284، 284 دی دھرتی، رانا شاہ چیئرمین دا پنڈ اور پوائنٹ ہو گیا شانی گھوڑے دے کھاتے۔ پوائنٹ راجپوت کبڈی کلب 284 دے کھاتے، کیتا پوائنٹ دا وادھا۔ لے جی ارسلان چیمہ جپھا مار دے 500، رانا کامران جپھا مار دے 500۔ کنہاں ولوں جی؟ رانا اسلم ریبو والے، ریبو والا نام ہی وڈا۔ رانا اسلم صاحب، لو you آ۔ پوائنٹ ہو گیا جی ایسلے ڈھالی دے کھاتے۔ شیرو سپ نے کیتا واہدا۔ رانا قاسم آ گیا جی کبڈی پاؤن واسطے گراؤنڈ دے وچ۔ مان گجر لگا جی، مان گجر، گجر آئی۔ مان گجر کر گئے اک ہور پوائنٹ the واہدا۔ پوائنٹ the کیتا واہدا مان گجر نے۔ اگلی کبڈی دا منڈا فیر ودھدا ہویا کھیڈ میدان دے وچ اور مان گجر آیا جی۔ ایہہ کنہاں کول انعام جائے گا جی؟ ایہہ رانا شاہ انور صاحب ولوں جائے گا مان گجر دے نام۔ اوہ ویکھ یارا، اوہ لگ گیا 500 دا، 500 دا جپھا۔ تاڑیاں مارو، رانا زیدی دبئی والا، پاسا آؤندا نہر دا ویرا۔ لائیو چس لا رہیا رانے کامران دا ویرا۔ رانا کامران آ جا، رانا عاصم ریبو والے۔ رانا شاہ چیئرمین صاحب ولوں میرے لئی فیر 1000 روپیہ انعام۔ رانا شاہ چیئرمین صاحب، بہت بہت شکریہ۔ رانا شاہ چیئرمین صاحب ولوں فیر 1000 روپیہ۔ اور آ جا جی رانے کامران لئی، رانا شاہ انور ولوں وی، رانا عاصم صاحب ریبو والے، اوہناں نوں دتا جا رہیا انعام۔ جناب رانے کامران لئی۔ رانا کامران، ایہہ پیار راجپوتاں دا، ایہہ وڈا ناں رانے شاہد دا، رانے شاہد انور دا اور ریبل ریسٹورنٹ اینڈ پکوان سینٹر والیاں دا، الممتاز کارگو سروس والے، رانا شاہ چیئرمین صاحب ہوراں دا کدے وڈا نام چلدا اے۔ رانا شاہ صاحب، بہت شکریہ۔ آہ دیکھو، عاصم جٹ لئی انعام دتا جا رہیا اے۔ دوئے پاسے آ گیا فیر منڈا گراؤنڈ دے وچ، آ گیا شانی گھوڑا، سیمی فائنل دا چل رہیا۔ اوہ ویکھو، پٹی کیتا، کیچ کیتا، ٹھنڈا وج رہی آ۔ چل یارا چل گھوڑا، کدا گھوڑے پچھاڑی دی وی ڈک ہوئے آ۔ شانی گھوڑا پچھے ہٹیا، تاڑیاں مارو یارا۔ آئی گھوڑے نے کیتا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ رانا ذوالفقار صاحب پٹھے والے۔ آ جا جی، آ جا۔ آج تے رانا آصف اقبال، نال ہی رانا شاہد ولوں، رانا شاہد انور صاحب، ریبل والیاں دا نام وڈا۔ ریبل ریسٹورنٹ پکوان سینٹر، رانا آصف صاحب، آہ ویکھو، رانا آصف دی کبڈی ویکھ رہی آ۔ آ لگا جی علی کنگ، پھڑ لئی میں بیڑی، تے تیری پھڑ لئی میں بیڑی، چھڈوڑے دی وکیل کر لے، تیری پھڑ لئی میں بیڑی، چھڈوڑے دی وکیل کر لے۔ چاہے چیئرمین دی سفارش کرا لا، ہن نئیں چھڈ ہونی۔ آ جا وی آ جا، علی جٹ آ جا، علی کنگ آ جا، علی کنگ آ جا۔ رانا آصف صاحب، رانا شاہد انور صاحب، تہاڈے پنڈ دے منڈے نے پورا زور ماریا۔ دوئے پاسے منڈا گجراں دا ات کری جا رہیا۔ پی ٹی شاہ صاحب، لو you ہے، لو you. Truck بھر کے مان گجر پے گئی پٹھی، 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 تے رب سوہنا کسے نوں پٹھیاں نہ پاوے۔ پوائنٹ مان گجر دے کھاتے۔ اگلی کبڈی فیر شیرو سپ پا رہیا۔ شیرو سپ، رانا شاہ چیئرمین صاحب، الممتاز کارگو سروس، جناب 2000 روپیہ میرے لئی، اور رانا آصف، جناب ساڈا ریبل ریسٹورنٹ پکوان سینٹر، 2000 روپیہ نالوں، جناب رانا شاہ انور صاحب، 1000 روپیہ نالوں، محبتاں دا شکریہ۔ آ گیا جی آصف جٹ، آئے جٹ، کنڈولے چ مورنی بنائی جٹ نے، ضد پوری کر کے وکھائی جٹ نے۔ بڑے بڑے جاپھیاں دے دل ڈول گئے، ریڈ جدوں پنڈ وچ پائے جٹ نے۔ مان گجر دا جٹ، آؤندے ای جٹ، تے سکڑاں تے بولدی جوانی جٹ دی۔ جٹ آ جا، تے سکڑاں تے بولدی جوانی جٹ دی، ایویں تیری دنیا دیوانی جٹ دی۔ اڑب سوا ہے نشانی جٹ دی۔ رانا شاہ چیئرمین صاحب اور رانا شاہ انور صاحب، جناب، اک پاسے الممتاز کارگو سروس، نام ہی کافی ہے، ریبل ریسٹورنٹ اینڈ پکوان سینٹر، رانا شاہ انور صاحب، رانا آصف میرا شہزادہ بھرا، ریبل ریسٹورنٹ پکوان سینٹر والے، بہت شکریہ۔ اور نال نال رانا ذوالفقار صاحب پٹھے والے، پی ٹی شاہ صاحب، بہت شکریہ۔ جناب رانا فواد اقبال صاحب، شاہ چیئرمین صاحب نوں۔ بسم اللہ جی لالا سعید صاحب، 313 روپے جناب، بہت شکریہ۔ اپنے ویلے دی کبڈی دا بہت وڈا نام، صاحب لالا سعید صاحب، بہت شکریہ۔ تہاڈے جم چ چھٹیاں وی لکھیاں نیں، کنیاں ہو گئیاں۔ بس جنیاں جن چ چھٹیاں۔ 284 تے 359 تے 10۔ 10 پوائنٹ آ جی منگلاں دے، رانا سجاد کبڈی کلب، اور 17 پوائنٹ 284 راجپوت کبڈی کلب۔ اک واری تاڑیاں مارو سارے رل کے۔ رانا جناب طارق صاحب، مل مڑ گیا، تہاڈی سیوا دا۔ اس توں بعد فائنل میچ ہوؤ گا۔ فائنل پٹاکے نورپور نال فائنل جیہڑی جتی ہونی آ۔ نورپور نال فائنل پٹاکے۔ رانا شام تیریاں وی چھٹیاں ہو رہیاں جم چ، میں دیکھیا جی شیشے ساریاں نے کھول کے۔ رانا شاکر صاحب، لوو چس۔ رانا شاہ انور صاحب، چس لینی اے پوری۔ رانا عاصم، کہ کوڈیاں دے میچ ہوندے، پھس پھس کے ریڈر پاؤندے ریڈاں یارو، کس کس کے جاپھی لاؤندے جپھے، کس کس کے کھیڈن والے دیکھن دے بعد چسکے، چسکے لوو ذرا۔ رانا آصف، ریبل ریسٹورنٹ اینڈ پکوان سینٹر۔ آ دیکھو پوائنٹ۔ آ جا جی، آ جا۔ ڈون وی لا جپھے۔ ڈون آ جا۔ ڈون آ جا، ڈون آ جا۔ ڈون آ جا، ڈون لے جائے گا نا۔ رانا عاصم، رانا شاہ انور صاحب، جناب بہت بہت شکریہ، جناب بہت بہت شکریہ۔ آ ٹی ڈی شاہ صاحب، بہت بہت میرے ستکار جوگ۔ اور ادھر لالا سعید پتر صاحب، چک نمبر 303 پور لالا صاحب، تہاڈے پیار دا شکریہ۔ آ دیکھو عاصم جٹ اے، جٹ کلولے کردا کہ میری نچدی جوانی، پبا پار سجنا۔ عاصم جٹ نے کیتا پوائنٹ the فائدہ اپنے کلب دے کھاتے۔ او دیکھ ذرا، کون لگا جی عاصم؟ رانا کامران۔ آ رانا جے ڈی دبئی دی لائی گیا۔ اور جا تصیف، پوائنٹ ہو گیا جی مہر دے کھاتے۔ تھوڑا پچھے نوں کرو یار ایہناں نوں۔ انشاءاللہ ایہہ فائنل میچ پیا جی۔ جناب رانا جان طارق صاحب، رانا جاوید خان صاحب، بہت بہت شکریہ۔ رانا جاوید احمد خان صاحب، رانا ممتاز ریاض اور رانا عاصم ریبو ریسٹورنٹ والے وڈے پردھان اج دے کبڈی کپ دے، رانا جناب طارق صاحب، حاجی طارق میموریل کبڈی کپ دا دوسرا سیمی فائنل کھیڈیا جا رہیا اے۔ اس بعد فائنل کھیڈیا جاؤ گا، وڈا فائنل ہوؤ گا۔ دھوڑاں پٹنی اے۔ اوہ لگا منڈا ایس ویلے 284 راجپوت نگر، شاہ چیمے دے، توصیف دے، رانے عدنان طارق دے، رانے مجاہد ریاض دے، رانا جاوید احمد خان دے کلب دا کھڈاری۔ اوہ منڈا لگا ایس ویلے ارسلان چیمہ، 500 دا جپھا رانے عاصم ریبل والے اوہناں ولوں، اور رانے شاہد نے پتہ نہیں کنے دے دینے آ۔ آ جا وی چیمے، آ جا چیمے، آ جا۔ رانا شاہ چیئرمین صاحب، اک تاں چیئرمین صاحب کہ تسیں ٹرافیاں ایڈیاں وڈیاں نیں، ٹرافیاں چک کے سائیڈ کرا لو۔ چیئرمین صاحب بالکل تسیں سکرین تے نظر آ رہے ہو۔ رانا نصیر صاحب، ہاں، رانا ذوالفقار صاحب بھٹھے والے ولوں، ہاں، اور بہت شکریہ جناب رانا شاہد چیئرمین صاحب ولوں، ڈھیر محبتاں، ڈھیر محبتاں رانا شاہد چیئرمین صاحب، سیاسی سماجی رہنما۔ جناب میرے لئی فیر انعام رانا شاہد چیئرمین صاحب، آل ممتاز کارگو سروس والے۔ پوائنٹ کنا جی ایہہ؟ رانا کامی، اج پت تیرے جپھے تے دبئی والے کول وکھرے لبھ جانے، ایتھوں تے لے لے۔ آ جا، آ جا۔ میرا شہزادہ رانا جے ڈی دبئی توں لائی دا۔ جیہنے چٹی بٹنی ادھر دے پیکج دا اعلان کیتا جی نورپور والے کبڈی کپ دے تے 500 دی رانا عاصم صاحب ریبل والے۔ رانا صاحب لامی اے۔ آہ ڈھول والے نوں کتے بند کرا لو نا، جیہڑے لائیو چل رہے آ۔ ڈھول والے انعام ڈھیراں دینا آپاں۔ ایہہ ڈھول توں بغیر میلے نہیں سجدے ہوندے، لیکن کہندے نا دلاں کولوں بولی جیہڑی ایہہ وی گھٹ دا سودا ہوندا۔ ڈھول تے رہندا پنجاب یار ہور سجدا۔ منڈے پاؤندے کوڈیاں تے ڈھول وجدے، تہاڈے بغیر اسیں کسے کم دے نہیں۔ لیکن مہماناں کول انعام لے کے تاں بالکل اپنی بیٹری کڈھ لیا کر۔ چل وی، جیہڑا جاپھی جپھا کرے گا۔ رانا ہمیو لگ گیا۔ لے وی رانا ہمیو، چھوٹی عمر دا وڈا کھڈاری لگا جی رانا ہمیو۔ لے وی، دو جپھے ہو گئے، اک ہویا۔ رانا تیرے لئی میں جم فری کر دینی سی کہ تین جپھے ماردا تاں۔ کامران، تیرے کنے ہوئے؟ گنی جائیں۔ رانا شام صاحب، رانا شام ساڈے اس پنڈ دا، جیہنے اسلامیہ یونیورسٹی بہاولپور وی کبڈی کھیڈی اے رانا شام نے، اور آرمی دے وچ انٹر سینٹر کھیڈے آ، انٹر یونیورسٹی۔ پوائنٹ کھیڈیا۔ رانا احتشام، جیہنوں میں چھوٹی ماں رانا کہنا، وڈا ناں پاکستان آرمی دے وچ اور بہاولپور اسلامیہ یونیورسٹی ولوں ایہہ رانا انیس، رانا احتشام۔ مینوں پتہ کہ پچھلے سال سرگودھے جد یونیورسٹی میچ ہوئے نیں، رانا احتشام تے رانا انیس مینوں اوتھے ہی ملے سیگے۔ ایہہ بھرا کھیڈ کے آئے نیں، یونیورسٹیاں دے میچ کھیڈے نیں، کتے آرمی ولوں کھیڈے نیں۔ ایہناں نے تہاڈے پنڈ دا نام دنیا بھر دے وچ اچا کیتا۔ آہ ویکھو، علی کنگ، علی کنگ، علی کنگ، ایہہ شان مہر دا ببر شیر کھڈاری اے، سامنے ہویا پر پوائنٹ سونا مہر جوڑدا ہویا۔ آخری آخری کبڈی، دو دو کبڈیاں جی۔ لے لئی، جیہڑی جاپھی رانا تیری کھڑ گئی اے، جیہڑا وی جاپھی جپھا کرے گا، اوہدی جم فری۔ جیہڑا جاپھی جپھا، میری جم فری ہوندے لو۔ لے وی تیری جاپھیاں دے وچ آسم جٹ لے لے پا کے تے میں کیہڑا ایہناں نوں نہیں یار، ہن تاں آہ دیکھ ذرا، مان گجر، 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 آئی گجر، آئی گجر۔ رانا شاہ صاحب، رانا حسن صاحب، آہ گجر وی ایہہ جنتی قوم آ۔ ایہہ پوائنٹ کنا جی؟ ساحل گھوڑے دا۔ لے وی رانا کامران، تیرے تناں جاپھیاں جیہڑا جپھا کرے گا ایس کبڈی دے اتے یا اگلی کبڈی دے، دو کبڈیاں جیہڑیاں پینیاں نیں۔ رانا شاہ صاحب، انور صاحب اوہناں ولوں 1300 انعام، پر ڈاؤن لگا سیگا۔ پر پوائنٹ ایس ویلے بھاوی دے کھاتے۔ سبھی راجا آ گیا جی، رانا عامر نمبردار صاحب۔ رانا ذوالفقار پٹھے والا۔ میں اوہنوں دسیا، میں کہیا حسنین مہر لگا جی، حسنین مہر لگا جی، رانا شاہ چیئرمین صاحب۔ لو کبڈی دی چس، اوہ ویکھو۔ نہ بھائی نہ، راجا سنی، آہ تیری والی قینچی نہیں لگی ہیگی، دوجی قینچی لگی آ اوہ۔ راجا سمی، پوائنٹ ہو گیا جی ایہہ۔ آخری کبڈی آ جی، آخری کبڈی آ جی۔ رانا شاہ انور صاحب، لو you تہاڈے، تہاڈی ونڈ، اسیں کیہڑا کانی ونڈ کرنی آ۔ رانا فہد اقبال صاحب، رانا اودھر وی لے پت، اسیں کانی ونڈ نہیں کرنی۔ ایہہ نہ آکھیں 84 آیا، فیر راجپوتاں نے کانی ونڈ کیتی، اپنیاں نوں دیندے رہے، ساریاں نوں دینی آ ایہناں نے اج۔ لیکن ایہناں نوں کی دینا جیہڑے اگے کھڑے آ؟ ایہناں نوں کسے پاسے لے جاؤ یار، بہت وادھا تہاڈے پنڈ وی یار۔ میچ مک گیا جی ایہہ۔ مینوں لگدا 84 جت گئی اے۔ جے اگر جت گئی اے، دل خوش آ تے اک واری تاڑیاں مارو ہاں، اپنی سستی لاہو تھوڑی جیہی۔ آؤ جی، فائنل میچ کھیڈیے آپاں ہن، فائنل میچ 302۔ لے جی، فائنل دے پٹاکے پینے راجپوت، تگڑے ہو جاؤ۔ میرپوریاں نال پے گیا پنگا تہاڈا۔ 17 پوائنٹ آ جی رانا سجاد کبڈی کلب دے اور 26 پوائنٹ آ راجپوت کبڈی کلب 284۔ دن دا میچ۔ رانا فہد اقبال صاحب ولوں ایہہ ساریاں محبتاں۔ رانا شاہ انور صاحب، بہت شکریہ۔ رانا عاصم ریبل والے اور ساڈا میرا جناب لالا سعید صاحب 313 توں جناب، بہت شکریہ۔ رانا ذوالفقار صاحب پٹھے والے، بہت شکریہ۔ رانا فہد اقبال صاحب، رانا عامر نمبردار صاحب، بہت شکریہ۔ رانا شاہ چیئرمین صاحب، الممتاز کرد اور پی ٹی شاہد میرے استاد محترم۔ ایہہ پی ٹی شاہد نہیں نام آ جی؟ شاہ جی، میں پیسے لانے ہے نیں جی، میں گلاس چ پا کے نا کتے ڈونگھی جگہ تے رکھنے آ۔ استاداں دے پیسے نہیں خرچ ہوندے، اوہ بھاگاں والے شاگرداں جنہاں نوں استاداں دا مان لبھدا یا استاداں نوں انعام لبھدا، نہیں تاں مار ہی لبھدی ہوندی استاداں ولوں۔ رانا شاہ انور صاحب، ایہہ فائنل باقی جو۔ پی ٹی شاہ صاحب، انشاءاللہ فتح وال آ رہے آں جی 30 تاریخ نوں۔ پی ٹی شاہ صاحب، بہت وڈا انٹرنیشنل میچ ہے فتح وال، 30 تاریخ، بہت وڈا میچ ہے۔ سارے پریمی اپنے جو لائیو دیکھ رہے آ، لائیو دیکھیو انشاءاللہ فتح وال دی دھرتی دے اتے انشاءاللہ 30 تاریخ والے دن بہت وڈا کبڈی کپ ہون جا رہیا۔ رانا محسن عاصم، رانا غفران عاصم، ساڈے بھتیج، رانا عاصم ریبل ریسٹورنٹ اینڈ پکوان سینٹر، رانا صاحب نام ہی کافی ہے، بہت بہت شکریہ۔ رانا عاصم صاحب، رانا عاصم صاحب، رانا شاہ چیئرمین صاحب، کہ تسی آئے تاں میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، تاں دل پیا بھنگڑے پاؤندا اے، اج ڈھول خوشی دے وج گئے نیں۔ رانا شاہ انور صاحب، رانا عامر نمبردار، متراں دا متر تے یاراں دا یار، بہت بہت شکریہ۔ ویلکم۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ رانا امن نمبردار صاحب، کہ ہر شے بھل جے تینوں بیبا، بس اک رب دی ذات نہ بھلے۔ کہ ہر شے بھل جے تینوں بیبا، بس اک رب دی ذات نہ بھلے۔ نسلاں اتے گل مکدی اے، تینوں ایہہ گل بات نہ بھلے۔ تاں رب تاں مہراں کردا رہندا پارس بندیاں اتے۔ بندہ ای ہوندا جیہڑا بس اپنی اوقات نہ بھلے۔ بندہ ای ہوندا جیہڑا بس اپنی اوقات نہ بھلے۔ اور زیادہ تہاڈے لئی آ کہ کہندا نا، اوہ جت کدے وی سکدے نہیں جیہڑے رہندے ہار توں بچ کے۔ پہلاں ہرنا ہوندا سی شاہ صاحب، پہلاں ہرنا سی کوئی، فیر جتنا نا بندہ۔ کہ اوہ جت کدے وی سکدے نہیں جیہڑے رہندے ہار توں بچ کے۔ تاں مونڈھے کاہدے مونڈھے نیں جیہڑے رہندے بھار توں بچ کے۔ جیہڑے کنڈ پچھے وار کرن، رہیے ایسے یار مار توں بچ کے۔ رب چڑھدی کلا وچ رکھے تہانوں، بس رہیے ہنکار توں بچ کے۔ رب چڑھدی کلا وچ رکھے تہانوں، بس رہیے ہنکار توں بچ کے۔ میں نا ایہہ اک گل ضرور کر کے جاؤں گا 84 والے، میں اج فیر جانا، اک ادھی گل سچی کر دینا۔ ایسے گلوں تے میرے تے بین لگدے ہوندے آ۔ اک میں ننکانے کپ تے وی کیتی سچی گل، جندا کر کے سال میرے تے بین لگا سیگا۔ رانا شاہ چرنا صاحب، کہ بھلائی دے کماں دے وچ حصہ پاؤنا وی شاہ صاحب ہر بندے دا کم نہیں ہوندا۔ چنگے کم کرنے چنگیاں نسلاں دے کم ہوندے آ۔ رانا شاہ چیئرمین صاحب ولوں میلے انعام، بہت شکریہ۔ الممتاز پارک سالم، بہت شکریہ۔ میں کہنا نا کہ دین دے کماں توں بعد کوئی چنگا کم گنیے نا، اوہ کھیڈاں کراؤنا، کیونکہ ایہہ نشیاں توں دور رکھدیاں، ایہہ بھلائی دے پاسے لاؤندیاں، ایہہ مسیتے گھلدیاں۔ ایہہ کھیڈاں اوہ جیہڑا وڈیاں دا ادب کرنا سکھاؤندیاں۔ جیہڑی ساڈی ماں کھیڈ کبڈی آ نا، ایہہ سانوں وراثت چ لبھی آ، اسیں بھولے نہیں، ایہہ وکھری گل آ۔ ایہہ غریباں دی کھیڈ آ، ایہہ ماڑے گھراں دی کھیڈ آ۔ ہن ایس کھیڈ نے دنیا بھر دے وچ اپنا جھنڈا بنایا۔ کدی نیوزی لینڈ کپ ہوندا، کدی کینیڈا کپ ہوندا، کدی یو کے، کدی یو ایس اے، کدی آسٹریلیا کپ ہوندا۔ ایہہ کبڈی سر سوہرا۔ اور اج میرا نا، مینوں دو تن دفعہ پہلاں وی ساہناں نے آکھیا کہ 284 میچ تے آ، میری مصروفیت دی وجہ توں میں نہیں آ سکیا، لیکن اج مینوں بہت مجبور کیتا، میں چل کے آیا۔ لیکن میں نا وزن دے میچ بہت گھٹ جانا، لیکن اج دل خوش ہویا میرا ایہہ کپ ویکھ کے، 84 والیاں دا انتظام ویکھ کے۔ میں ایہہ جیہڑا مبارکباد ایہہ دینا واں رانا عدنان طارق صاحب، رانا مجاہد ریاض صاحب، رانا جاوید احمد خان صاحب، رانا عاصم صاحب، ایہہ انہاں متراں نوں۔ اک واری سارے بندے نال ای تاڑی مارو یار، جنہاں ایڈا وڈا، ایہہ یار وی تاڑی مارن گے کہ ودھ کے ایہہ حصہ پایا اپنے پنڈ دی بھلائی دے کماں دے وچ۔ اور میں شکریہ ادا کردا اپنے آؤن والے سارے مہماناں دا کہ تسیں کبڈی نوں اینا کجھ کر رہے او۔ اور مینوں پتہ لگا کہ رانے شاہ چیئرمین نے، رانے عامر نمبردار نے، رانے شاہ انور نے، رانے عاصم نے، رانے ذوالفقار نے، رانے فواد نے اعلان کرایا کہ راجپوت کبڈی کلب بے شک 15 دناں بعد کپ کراوے، اسیں خرچہ کراں گے۔ اک واری تاڑی مارو انہاں نوں سارے رل کے یار۔ انہاں آکھیا، ایہہ بے شک 15 دناں بعد کپ کرائی جان، اسیں خرچہ کراں گے اپنے پتاں بھراواں دے نال۔ بہت شکریہ انہاں بھراواں دا۔ رانا عامر نمبردار صاحب، کنڈیاں مچھاں تے اک شعر، کنڈیاں مچھاں تے۔ رانا عامر نمبردار صاحب کہندا، اکھ چ لالی تاں مچھ نوں وٹ، متھے غیرت چمکے۔ اکھ چ لالی مچھ نوں وٹ، متھے غیرت چمکے۔ پت پنجابی ہکاں تن کے، ٹردے رمکے رمکے۔ لاہور شہر چ اڈی مارن، تاں دلی دا دل دھمکے۔ پارس جنے پنگا لینا، موہرے آوے جم کے۔ رانا عامر نمبردار صاحب، تہاڈے انعام دا، محبتاں دا شکریہ۔ رانا شاہ انور، رانا شاہ انور صاحب، محبتاں شکریہ۔ میرے لئی سر انعام۔ ٹیماں آ جاؤ جی، فائنل میچ۔ نورپور آ گئی اج، 284 راجپوت کبڈی کلب آ گیا جی۔ ہاں جی، ڈھول والیاں نوں وی آپاں دیواں گے ضرور، فیر ملاقات کرنی، ڈھول والیاں نوں ضرور انعام دیواں گے۔ اور آپاں کیمرہ مین وی انعام پہنچاواں گے جی، جنہے 3-4 گھنٹے چ رانیاں the wait کیتا۔ رانیاں دی ایہہ دنیا بھر دے وچ لائیو دکھا رہیا راجپوت نگر کتھے وسدا اے۔ ایہدا اج میچ سیگا، میں ایہنوں کال کیتا، میں چھڈ دے سارے میچ، اج میرے علاقے چ آ جا۔ ایہہ کیمرہ مین سپورٹس نامہ دے اتے دنیا بھر دے وچ لائیو دکھایا جا رہیا اے 284، اور آفیشلاں لئی وی انعام جائے گا ڈھول والیاں نوں۔ اور اور اک کم آپاں ضرور کراں گے اج کہ جنہاں دے ناں تے کبڈی کپ کرایا جا رہیا۔ ٹھیک ہے جی۔ آؤ جی، ہن میرپور دی ٹیم گراؤنڈ چ، 302 میرپور ینگ سٹار کبڈی کلب۔ آؤ جی، فیصان لو میچ the final match دی ٹیم آئے گی۔ ینگ سٹار کبڈی کلب، رانا شاہ چیئرمین صاحب، ساڈے سیاسی سماجی رہنما آل ممتاز کارگو سروس والے رانا آصف جناب، ساڈا پردھان جناب، ریبل ریسٹورنٹ اینڈ پکوان سینٹر، رانا محسن آصف، رانا غفران آصف، رانا فواد اقبال صاحب جناب، رانا شاہد انور صاحب، رانا عامر نمبردار صاحب، رانا ذوالفقار صاحب بھٹے والے، پی ٹی شاہ صاحب، رانا نصیر صاحب، بہت شکریہ۔ میریاں وڈیاں پگاں چ جناب میرے بزرگ بیٹھے نیں، ایہہ بزرگاں دا کر کے ہی ایہہ دنیا دے وچ ایہہ جیہڑے ساڈے بزرگاں دی دعاواں سانوں تار دیندی ہے۔ ایدھر رانا شاہ چیئرمین صاحب، اک وڈا انعام 284 دا۔ تے جد ہی جو آپاں باہر جائیے علاقے چ دسیے نا کہ کیہڑے سٹاپ تے پرتنا ہے، آکھیے 84 ولوں، تے دسدے نیں کہ رانے شاہ دے پنڈ ولوں پرتنا ہے۔ رانا شاہ چیئرمین صاحب، اک وڈا انعام آ دھرتی دا، آل ممتاز کارگو سروس والے، تہاڈی آمد ہے، تہاڈے پیار دا۔ رانا عدنان طارق صاحب، رانا جناب بجاج ریاض صاحب، جناب نال رانا جاوید احمد خان صاحب، بہت شکریہ ایہناں بھراواں دی محبتاں دا، جنہاں نے حاجی طارق میموریل کبڈی کپ کرا کے دسیا کہ کبڈی دی سیوا ایداں کیتی جاندی ہے۔ رانا عمران صاحب اٹلی والے، بہت شکریہ۔ رانا عدنان، رانا سنان اکرم، رانا عدنان اکرم صاحب۔ ہاں، کالا کنگ کتھے ہے بزرگو، کتھے ہے؟ بھائی کالے کنگ دے جپھیاں دے وی انعام ہوؤ گا۔ جیرو کتھے؟ رانا عاصم صاحب کتھے نیں؟ رانا صاحب، جیرو نے تناں میچاں چ تگڑی کبڈی پائی، دوواں میچاں چ۔ اگر جیرو تن کبڈیاں کلیئر کرے گا پہلیاں، تے میں اپنے کول ہی دس دینا، رانے عاصم ولوں انعام ہوئے گا انشاءاللہ۔ رانا عاصم صاحب، فیر بلا لو یار، تیریاں تناں کبڈیاں تے کالے کنگ دے وی انعام ہوؤ گا۔ ایہہ وڈا نام آ ساڈی کھیڈ کبڈی دا۔ پاساں دا مہر صاحب، رانے کامران دے جپھیاں تے اور دوئے پاسے راجپوت کبڈی کلب دے ہر کھڈاری انعام دتا جائے گا۔ راجپوتاں ولوں وڈا نام ہے، وڈی سیوا، وڈی دھرتی واسطے وڈا نام۔ رانا شاہد انور صاحب، رانا شاہد چیئرمین صاحب، ساڈے راجپوتاں دے پردھان، الممتاز کارگو سروس، نام ہی کافی ہے، وڈا نام ہے۔ دوئے پاسے میچ شروع کراؤ جی، میچ شروع کراؤ جی۔ رانا فواد اقبال صاحب، بہت شکریہ۔ رانا عدنان طارق صاحب، شروع کراؤ جی۔ اک واری فائنل میچ پہلاں اک واری آپاں تاڑی مار کے دسیے کہ آپاں جاگدے ہی بیٹھے آں۔ تاڑی مارو سارے رل کے۔ رانا عامر نمبردار صاحب، کبڈی تے بالکل فوکس کرنا ہے۔ ایہہ فائنل میچ نہیں، ایہہ جیہڑی جنگ لگ گئی اج 284 دھرتی کام ہون جا رہیا ہے۔ نشیاں دے سرعام، نشیاں دے خلاف سرعام۔ 284 والیاں نے اک چھوٹی کبڈی دی سیوا کر کے وڈا ناں بنایا اے۔ بہت شکریہ ساڈے راجپوت نگر دے سارے راجپوتاں دا۔ اک پاسے ینگ سٹار، دوجے پاسے 286 راجپوت کبڈی کلب۔ رانا ذوالفقار صاحب پٹھے والے، رانا فواد اقبال صاحب میرے سٹیج دی زینت، میرے سارے سٹیج دے گلدستے دا بہت شکریہ۔ رانا خان صاحب، جناب رانا جان طارق صاحب، رانا شاہ چرنا صاحب، آہ ویکھو کبڈی، رانا مجاہد ریاض صاحب۔ لو جی، ایس نال سارے میچ تے رب نہ ہراوے، کسے بندے دا ایہہ کم نہیں۔ رانا شاہ انور صاحب، تے رب نہ ہراوے، کسے بندے دا ایہہ۔ پارس وی پیتی کدے وسکی یا رم نہیں، پارس اسیں پیتی کدے وسکی یا رم نہیں۔ سارے میچ دی پہلی ریڈ عاصم جٹ، نورپور دی دھرتی اے، ینگ سٹار کبڈی کلب والا عاصم جٹ، منڈا جٹاں دا، بولا تاں واسطے راجپوت کبڈی کلب 284 ولوں۔ اوہ کر گیا وادھا، تاڑیاں مارو اک وار راجپوت کبڈی کلب دے زور لئی۔ ملک یار دیاں تن ریڈاں کلیئر تے سٹیج تے وڈے انعام ہون گے۔ آ گیا ملک یارو، چل وی چل۔ ملک یارو دے جے چھوٹی عمر آ، سوہنا پنڈا سانبھیا اور چڑھ چڑھ پاؤندا کبڈیاں۔ اور سنی لا بگا جی ڈبل ٹچ، ایہہ پہلا پوائنٹ ملک یارو نے کلیئر کر لیا ینگ سٹار کبڈی کلب 302 دے کھاتے۔ شانی گھوڑا دوئے پاسے، بولدا تاں وا سمے، منڈا سمے شانی گھوڑا، راجپوت کبڈی کلب 283 ولوں شانی گھوڑے دا دھاوا۔ رانا چران طارق دیاں تھکاوٹاں بالکل اٹھ جانیاں نیں ایہہ فائنل میچ کے۔ اوہ دیکھدے آں لگا کالا کنگ، کالا کنگ، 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 کالا کنگ جپھا کرے گا، فیر وی انعام ہوؤ گا۔ کالا کنگ، تاڑی مارو اک واری نورپور دے کلب لئی۔ کالا کنگ آ جا۔ آپاں کہانی آنڈی کہانی رانا فہد اقبال صاحب، رانا شاہد انور صاحب، رانا شاہ چیئرمین صاحب اور رانا عاصم ساڈا پردھان، ریبل جیہڑا ریسٹورنٹ اینڈ بکواس سینٹر، رانا امن نمبردار صاحب بالکل لگدا مصروف نیں، اور رانا شاہد انور صاحب۔ آ لگا جی علی کنگ، اج اوپن نمائندگی علی کنگ، راجپوت کبڈی کلب 284 دے کھاتے کر گیا وادھا۔ ایس ویلے ایہہ شاہ چیمے دی ٹیم دا اک ہور پوائنٹ the وادھا کردا ہویا۔ ادھر لالا سعید میرا شہزادہ، اپنے وقت دی کبڈی دا بہت وڈا نام لالا سعید صاحب، چک نمبر 313 روپوالی توں وشیش طور تے اپنے نیں لالا سعید صاحب، تہاڈی آمد دا، پیار دا بہت شکریہ لالا صاحب، تہاڈے آمد دا۔ Thank you جی۔ اوہ ویکھو، ادھر ویکھ ذرا، اوہ ویکھ قصائی، آصف قصائی، سب دا سجن، سب دا بھائی، آئی قصائی، آئی قصائی، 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 پوائنٹ ہو گیا قصائی دے کھاتے۔ رانا عاصم صاحب، بالکل فائنل میچ چل رہیا اے، جنی سیوا کیتی جاندی آپاں کھڈاری دی کریے۔ رانا شاہد انور صاحب، رانا شاہ چیئرمین صاحب، آ جے یارو، آ یارو تے رانا کامران، پے گیا پنڈ ساہناں دا، کوڈی دے میدان اندر پتہ لگ گیا جاناں دا۔ تاڑیاں مارو یار لئی یار۔ تیسرا لگاتار دھوڑا پٹ میچ کھیڈ رہیا، کوکے جڑ رہیا اج ملک یارو۔ اوہ ویکھ ذرا آصف جٹ، چل وی جٹا، چک دے پھٹا، ٹچ ماریا کالے کنگ دی اک ولے چ۔ رانا شاہ چیئرمین، سیاسی سماجی رہنما، ایس دھرتی دا اچا سچا نام۔ آ جا وی کھلاڑی آصف جٹ آ جا، آصف جٹ، رانا فہد اقبال صاحب، اوہناں نوں رانا شاہد انور صاحب، رانا شاہ چیئرمین صاحب۔ اوہ ویکھیا، ڈھالیا آؤندیاں ای۔ لگا کیہڑا جی آصف؟ ارسلان چیمہ، لے وی چیمیا جپھا کرے نا۔ رانا آصف صاحب، آ چیمہ، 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 چل وی چیمیا۔ کیہڑا لگدا جی پوائنٹ چیمے دا؟ چیمیا آ جا، چیمیا آ جا۔ رانا عاصم ریبل والے اٹھدے آ جی۔ رانا نصیر صاحب، رانا شاہد انور صاحب، رانا ذوالفقار صاحب پٹھے والے، رانا فہد اقبال صاحب، آ ارسلان چیمے لئی انعام گیا جی، جیہڑا ریبل والیاں ولوں، پٹھے والیاں ولوں، رانا شاہد انور ولوں، رانا فہد اقبال صاحب ولوں، آ ارسلان چیمے لئی اور رانا شاہ چیئرمین صاحب، ادھر رانا چیئرمیناں دے پیسے پھڑ یار۔ اوہ ویکھ دوئے پاسے یارو دی تیجی کبڈی کلیئر تے سٹیج تے رانا عاصم صاحب ریبل والیو، اگر یارو دی کبڈی کلیئر ہوئی تے تے سٹیج توں انعام۔ اوہ ویکھو جی، آ گئے، آ گئے رانا حسن صاحب فیبل ریسٹورنٹ والے، 1000 1000 دتے جا رہے نیں۔ علی کنگ دا آ، صدقے، صدقے، رانا کامران دا یارو، رانا کامران دا یارو، چل وی چل، یارو لمی بھائی دا، رانا 84 آ، تاڑی۔ یارو آ جا، یارو آ جا، لؤ جی کڈھو سارے انعام یارو لئی۔ یارو ایدھر آ، رانا عاصم کول چل پہلاں، ریبو والیاں کول چل، آ جا۔ ذوالفقار صاحب بھٹھے والے، رانا فیاض صاحب، 1000 روپیہ، رانا حسن صاحب، رانا شاہد انور صاحب ولوں۔ رب لے جی انعام ایس ویلے یارو لئی انعام دتا جا رہیا اور بہت شکریہ۔ یارو چل جی، رانا شاہ چیئرمین صاحب ولوں نیں، رانا شاہ چیئرمین صاحب ولوں نیں پیسے جان گے۔ اودھر آہ ویکھ آ رانا قاسم، اودھر وی راجپوتاں دے پت لئی جان گے انعام۔ دوئے پاسے کبڈی جا گیا ملک وکاس، چل وی ملکا۔ ہاں، ایدھر آئی ریبل ریسٹورنٹ والے، ایٹ پکوان سینٹر، آئی رانا عاصم ساڈا، میرا شہزادہ بھرا تے وڈی سیوا کر رہیا اج اپنے دھرتی دی کبڈی دی، رانا عاصم صاحب۔ اور دوئے پاسے آ گیا جی عاصم جٹ، چل وی جٹا، چک دے پھٹا۔ اگے اوہ قصائی لگا ای، عاصم قصائی دا جٹ، قصائی دا جٹ۔ قصائیاں دے جٹاں دے اکثر روڑے ہی رہندے آ۔ آؤندا ای جٹ، آؤندا ای جٹ، عاصم جٹ کیتا پاؤن دا وادھا اپنے کلب دے کھاتے۔ کبڈی جائے گا جی عاصم، فیر ملک رمضان لگا جی، عدیل لگا جی، عدیل کنگ، عدیل کنگ دا ملک رمضان، عدیل کنگ دا ملک، ملک دا جی، آئے ہائے، تاڑیاں عدیل لئی یار ذرا۔ عدیل آ جا، عدیل آ جا۔ رانا عاصم صاحب فریبل والے، اودھر چل وی رانا قصور صاحب، رانا شاہد انور صاحب، ایدھر الممتاز کارگو والے، رانا شاہ چیئرمین صاحب، رانا فواد اقبال صاحب۔ عدیل اگوں وی لالا۔ اک تاں میں دساں نا، چیئرمین صاحب دے اگے ٹریفک وچ دو تین رکھ دتیاں۔ رانا مجاہد ریاض صاحب، ڈی ڈی صاحب ولوں چس آ ویکھیا۔ قصائی، قصائی، ایہہ اوہ کتے نہیں ہیگے، ایہہ ٹا لانے آ، ایہہ بیٹھ کے اتھرے آ۔ ایہہ وی ایسے گرو نے چنڈے جیہنے تینوں چنڈیا۔ چل وی، دوئے پاسے آ گیا یاسر۔ یارو، علی کنگ پا گیا جوڑ۔ ملک یارو اج بیسٹ ہون نوں پھردا۔ علی کنگ دا ملک یارو، علی کنگ دا ملک یارو۔ چل وی چل، چڑھائی پر کنگ بھائی کتھے جان دیندا۔ ایہہ وی اوسے گرو دا چیلا جیہدا توں وی چیلا اے۔ ایہنے وی اوہی لفظ پڑھے آ جیہڑے توں پڑھے آ۔ علی کنگ آ جا، علی کنگ آ جا۔ میرا دل کردا ایس منڈے نے پچھلا میچ تاں جتایا، اس پچھلا جتایا، آہ وی لگدا جتان پھر رہیا۔ رانا شاہد انور صاحب، اوہناں نوں 500، دوئے پاسے رانا عاصم صاحب، اوہناں نوں رانا محسن عاصم، رانا غفران عاصم ساڈے بھتیج، ایہہ اوہناں نوں سیوا دتی جا رہی اے۔ دوئے پاسے ملک وقاص آ گیا، ملک وقاص، چل وی ملکا، چل وی ملکا۔ رانا شاہ چیئرمین صاحب، آہ ویکھو کبڈی، ملک نوں لگا جے ڈون لگا۔ ڈون دی تاں ملاقات ہی نہیں ہوئی۔ پوائنٹ ہوگا جی ملک وقاص دے کھاتے۔ عاصم جٹ، آئے جٹ، دھوڑاں پٹدا ہویا، منڈا جٹاں دا، جٹاں دی چک دے پھٹا، ٹکر کدھرا ہوندی اے اور کیہڑا لگدا اے۔ اوہناں رانا شاہد انور صاحب، رب میرے پردھان اج دے کبڈی کپ دے رانا شاہد انور صاحب۔ رانا شاہد انور صاحب ولوں جناب میرے لئی فیر انعام، رانا شاہد انور صاحب ولوں 2000 روپیہ میرے لئی فیر اپڑیا۔ رانا شاہد انور صاحب، رانا عاصم صاحب، فیبل ریسٹورنٹ والے، اوہناں ولوں وی، رانا شاہ چیئرمین صاحب ولوں، اوہناں ولوں وی انعام دتے گئے نیں۔ پیری شاہ صاحب ولوں انعام آیا، وڈی سیوا کیتی اے۔ ایدھر پوائنٹ ہو گئی جھالی دے کھاتے۔ رانا مجاہد ریاض صاحب، بہت بڑا شکریہ۔ رانا جناب طارق صاحب ولوں وی میرے لئی انعام اپڑیا۔ اور رانا جاوید احمد خان صاحب ساڈے پردھان جی، ایہہ ساڈے اس دھرتی دا وڈا نام، رانا جناب طارق صاحب، حاجی طارق، رانا جناب طارق صاحب ولوں ایہہ پہلاں وی ہور 2000 روپیہ ایہہ رانا جناب طارق صاحب ولوں اپڑیا۔ بہت شکریہ رانا جناب طارق صاحب، راجپوت نگر دے وچ وڈا کبڈی کپ گراؤنڈ دے وچ وڈی سیوا۔ دوئے پاسے کبڈی تے آ گیا ملک جیرو۔ رانا نصیر صاحب ولوں وی ایہہ جناب میرے لئی نا، ہاں، ہاں، تھاپیاں وج گئیاں۔ یارو کوئی گل نہیں ہیگا۔ ہاں، حوصلہ نہیں ہاردے مرد دلیر۔ یارو کوئی گل نہیں، اگلے اج کنگ نوں ٹکر لینے آپاں۔ چل وی، آہ دیکھ ذرا، آہ دیکھ کالا کنگ، اودھر وی جپھا، ایدھر وی جپھا، پاؤن دیاں کوششاں پر نہیں کتھے، کتھے۔ پچھے۔ آ جا وی، آ جا، آ جا وی۔ او تسیں تاں پچھے ہو جاؤ یار، ساری بھان اکٹھی کر کے اگے لیاندی تسیں۔ رانا عدنان طارق، ہاں، رانا عدنان طارق صاحب، بہت شکریہ۔ رانا فہد اقبال صاحب، رانا شریف، رانا ذوالفقار صاحب، بھٹھے والیو، ہن تاں 14,000 نوں ہو گئی اے۔ آ یارو، ہاں، تاڑیاں یارو لئی۔ یارو آ جا، یارو آ جا، تینوں انعام دئیے۔ آ جا، آ جا، راجپوتاں دے پنڈ، راجپوتاں نوں ویری جانا، آ جا، تینوں انعام دئیے۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ رانا شاہد چیئرمین صاحب، رانا شاہد انور، رانا صاحب شکریہ، رانا شاہد انور صاحب شکریہ تہاڈی محبتاں دا، رانا شاہد چیئرمین صاحب شکریہ، رانا عاصم صاحب، ریبل ریسٹورنٹ اینڈ پکوان سینٹر والیو، آ ویکھو کبڈی دا ٹھڈ لوو۔ قصائی دا جٹ، آ دئی جٹ، آ دئی جٹ، کہ جے پہاڑ the but کی ہوندا، او توں کی جانے جٹ کی ہوندا، او توں کی جانے جٹ کی ہوندا۔ رانا شاہد انور صاحب، وڈی سیوا۔ آ ویکھو رانا کامران، ملک وقاص، رانا کامران، رانا زیدی دبئی والا لائیو دیکھ رہیا تیرے جتھے۔ ایہہ حساب نال تیرے ویزا جلدی پوا دینا، ایس حساب نال۔ آہ دیکھ آ گیا شادی گھوڑا۔ شادی گھوڑا۔ چل جی، شادی گھوڑے دا دعویٰ جی ایس ویلے۔ اور رانا شاہد انور صاحب، رانا شاہد انور صاحب، محنت کریے تاں چرچے نئیں ہوندے، بدمعاشیاں کریے تاں پرچے نئیں ہوندے، وچ ڈرامہ کریے تاں فیر خرچے نئیں ہوندے۔ رانا شاہد انور صاحب، ایہہ چدھرا کرن لئی نا خرچے کرنے ای پیندے آ، پلہ پھوکنا پیندا، فیر جا کے ناں چلدا۔ ایداں چدھراواں کری ہوندی آ۔ اوہ دیکھ جیہڑا منڈا آ گیا یاسر، ملک رمضان۔ چل وی ملکا، ملک رمضان دا دعویٰ۔ آ ٹکر، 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 رانا حمیدو لگا یا ارسلان چیمہ لگا؟ آ پوائنٹ آ ملک، آئی ملک۔ پوائنٹ ہو گیا جی ملک دے کھاتے۔ اگلی کبڈی پا گئے منڈا سدے۔ فیر رانا شاہد انور صاحب، رانا شاہد انور صاحب نے دکھ توڑے، رانا شاہد چیئرمین صاحب ولوں وی۔ ادھر ای پھڑ چیئرمیناں دے پیسے یار، بھاگاں والے بندے آ ایہہ، ساڈے سیاستداناں دے پیسے ساڈے تک کوئی نئیں واپس دا۔ رانا شاہد صاحب، اک ناں وڈا نا اس علاقے دے وچ۔ آہ دیکھ ملک یارو، ملک یارو نوں جیہڑے بندے دی ریڈاں چنگیاں لگیاں، جیہڑے بندے نوں ملک یارو دی ریڈاں چنگیاں لگیاں، اک واری تاڑی مار دیو ملک یارو نوں یار۔ پر دوئے پاسے ایہہ راجپوتاں دا پت، ایہہ 284 دی دھرتی، ایہدا وڈا ویرا دبئی توں لائیو دیکھ رہیا۔ ایہہ رانے شاہد چیئرمین دا پینڈو، ایہہ رانے شاہد انور دا پنڈ والا منڈا، ایہہ رانا شاہد چیئرمین صاحب، ایہہ جو منڈا رانا کامران، اگر سد لئیے تسیں اج تے، آ جا وی آ جا، آ جا وی آ جا، رانا کامران آ جا۔ رانا شاہد چیئرمین، الممتاز کارگو سروس دے پردھان، اوہناں ولوں رانا اعظم ریبل ریسٹورنٹ والے، رانا شاہد انور صاحب، رانا نصیر صاحب، رانا امن نمبردار صاحب، رانا امن نمبردار صاحب ولوں وی انعام شروع ہو گیا جی۔ رانا امن نمبردار صاحب، رانا فہد اقبال صاحب، رانا کامران اگے وی لا ذرا۔ آؤ لو، آہ نمبرداراں دا 1000 روپیہ آیا جی۔ رانا امن نمبردار صاحب، بہت شکریہ۔ اور دوئے پاسے کیہڑا سیگا ایہہ؟ کنا پوائنٹ آ جی ایہہ؟ پوائنٹ جاپھی دا جی۔ جاپھی اپنا انعام، آخری آخری کبڈیاں انعام لے لو ہن آ کے۔ دلی آ جا، دلی آ جا۔ اوہ دیکھ لے جی۔ لگا جی۔ عدیل کنگ لگ گیا۔ عدیل لگا جی۔ فٹ پٹی بھریا لک عدیل نے اور کر گیا قابو۔ بیت رہیا سماں، ٹھنڈا وج رہیاں، چڑھائی کیتی اے راجپوتاں دے شیر نے، راجپوت کبڈی کلب آ منڈا ایس ویلے اک ہور پوائنٹ the کر گیا وادھا۔ عدیل آ جا، عدیل آ جا۔ رانا چیئرمین رانا عاصم ریبل والے، رانا شاہد انور صاحب، رانا نصیر صاحب، رانا ذوالفقار صاحب بھٹھے والے، رانا فہد اقبال صاحب، رانا امن نمبردار صاحب، اوہناں نے جائے گا نام۔ دوئے پاسے کبڈی، ملک یارو تیریاں کبڈیاں کتھے گئیاں؟ راجہ سمی، ملک رمضان، راجہ سمی، چل تیرا، چل، چل۔ آ جا جی راجہ، آ جا۔ راجہ، آ جا۔ راجے لئی وی انعام جائے گا۔ راجہ سمی لئی وی انعام جائے گا، سو جتو۔ 1300 انعام راجہ سمی لئی وی۔ اور رانا شاہد انور صاحب جائے گا انعام، رانا نصیر صاحب، رانا شاہ کھیرلا صاحب ولوں وی دل دے انعام دتے جا رہے نیں۔ بہت شکریہ۔ اور دوجے پاسے رانا فواد اقبال صاحب، رانا امن بردار صاحب، رانا ذوالفقار صاحب۔ اوہ دیکھو، جیرو چک لیا۔ پوائنٹ جیرو دا، پوائنٹ جیرو دا، پوائنٹ جیرو۔ آ جیرو ہسدا ٹپدا نخرے کردا تے آج ملک جیرو پوائنٹ دا وادھا کردا ہویا۔ اور دوجے پاسے کالا کنگ، کالا کنگ۔ تجربہ، ہن تجربے نے کم کرنا ایتھے۔ ایہہ ایتھے آ کے گڈی پھس کے فیر سیانا ڈرائیور کڈھدا ہوندا۔ کالا کنگ نہیں ویرے، ایہہ تے نویں انجن رکھائے نیں گڈیاں دے وچ، ایہہ نہیں سوٹ ہوندیاں۔ پوائنٹ ہو گیا شانی گھوڑے دا، پوائنٹ ہو گیا جاس سدھو بھاوی دے کھاتے۔ رانا شاہد انور صاحب، رانا شاہد انور صاحب نے ہر پوائنٹ تے تقریباً انعام دتا ہے۔ رانا شاہ چیئرمین صاحب نے وڈی سیوا کیتی ہے۔ رانا نصیر صاحب، رانا ذوالفقار صاحب، رانا فواد اقبال صاحب ہوراں نے کہندے ڈک توڑے آ۔ اور رانا میرا شہزادہ ویرا رانا عاصم صاحب، ریڈ بل ریسٹورنٹ پکوان سینٹر والے، رانا عاصم صاحب، تے سرعام جو نے وکٹ ٹھوک کے ڈر دتا کیلا نے زوائی نوک تے۔ دھن دھن ہو گئی کبڈی والیو۔ راجے تھلے متراں نے ڈک توڑ دے۔ رانا مجاہد ریاض صاحب، رانا جاوید احمد خان صاحب، آ جے عاصم جٹ، آ جٹ دھوڑا پٹدا ہویا۔ ملک جیرو، جیرو آ گیا فیر۔ جیرو اج دو وار کبڈیاں پاؤندا۔ جیرو دا دھاوا، اگے راجپوتاں دی اپنی چین کھڑی ہے، آپنے کھڈاری، ٹکر کداں ہوندی ہے، کیہڑا لگدا ملک جیرو نوں؟ عجیب لگا۔ چل وی پر ہٹ، جیرو نہیں سوٹ ہوندا اج۔ جیرو اج بیسٹ ہون نوں پھردا۔ پاسان لڑی، جیرو بیسٹ ہون نوں پھردا اج۔ جیرو کپ نوں ہتھ پاؤن نوں پھردا۔ آ ملک جیرو کردا پوائنٹ دا وادھا۔ اگلی کبڈی فیر۔ چل وی، چل وی، چل وی، چل وی، چل وی، چل وی۔ ساحل گھوڑا تاں جاپھی لگا جی، عاصم جٹ دا، ٹھیک آ۔ ہاں، عاصم جٹ دا بائی لگا جی۔ رانا عدنان طارق صاحب، رانا نیاز ریاض صاحب، بہت بہت شکریہ۔ رانا جناب جاوید احمد خان صاحب۔ آ جا جی، آ جا جی، آ جا۔ جٹا آ جا، جٹا آ جا، سیف تے آ جا۔ ایہہ نہ کہ رانے نے جٹاں نوں پیسے نہیں دتے ہیگے۔ آ جا، آ جا رانے والے۔ راجپوت رانا شاہ چیئرمین صاحب، رانا شاہد انور صاحب، اوہناں لئی جائے گا انعام۔ ادھروں پھڑ پت، ادھروں پھڑ۔ ادھروں، ادھر رانا شاہد انور صاحب، بہت شکریہ۔ جناب ساڈے رانا شاہد انور صاحب۔ لو جی۔ 16 پوائنٹ 300 دے، 283 راجپوت کبڈی کلب دے، پوائنٹ 24۔ راجپوت کبڈی کلب ون دا میچ، فائنل میچ ون کیتا جی ساڈے راجپوتاں دے ببر شیراں نے۔ سو ایس وقت شاہ چیمہ صاحب ڈھیر ودھائیاں، رانا عدنان طارق صاحب، رانا جاوید احمد خان صاحب، رانا مجاہد ریاض صاحب اور وڈیاں مبارکاں رانا عاصم صاحب ساڈے ریڈ بل ریسٹورنٹ اینڈ پکوان سینٹر والے۔ میرا ہن دل کہ آپاں ایتھے لے آئیے، کیونکہ کیمرے تے آپاں لائیو جانا دنیا بھر دے وچ، انعام چک کے ٹرافیاں چک ایتھے لے آئیے، مہمان وی نپ کے ایتھے آؤن گے، کیونکہ آپاں لائیو جانا تے دنیا بھر دے وچ جتھے جتھے پنجابی وسدے آ، بالکل لائیو دیکھ رہے نیں سپورٹس ناما لاہور درالی۔ کمیٹی والے ٹرافیاں تے پچھے لیاؤ جی، کمیٹی والے ٹرافیاں تے پچھے لیاؤ۔ ٹرافیاں لیاؤ جی، تے ٹرافیاں لیاؤ جی، آپاں ٹرافیاں ونڈیے۔ ایتھے لے کے آؤ جی ٹرافیاں۔ ٹرافیاں لیاؤ جی، تے ٹرافیاں لے کے آؤ تھلے۔ لیاؤ جی، ٹرافیاں لیاؤ جی، بالکل لائیو آپاں جاواں گے دنیا بھر دے وچ اج دا میرا کپ آ۔ رانا عدنان طارق صاحب میرے لاگے آؤ تسی بالکل۔ ایدھر میں مہماناں اگے بینتی کراں گا کہ آپاں ہن چیئرمین صاحب، چیئرمین صاحب، چیئرمین صاحب، کرسی چھڈنی تے بڑی اوکھی ہوندی، لیکن چھڈ کے ایتھے آؤنا پینا جے۔ آؤ جی ایدھر۔ نمبردار صاحب، تسی وی، رانا صاحب، نمبردار صاحب ایتھے آؤ۔ آپاں ایتھے لائٹاں اک وی نہ بند ہووے یار۔ لائٹ کہندے نیں اک وی بند نہ ہووے یار۔ لائٹ اک وی بند نہ ہووے بالکل۔ ایہہ ٹرافیاں جیہڑیاں، ایہہ اسی لائیو دیواں گے۔ پراں ہو جاؤ یار تسی، ادھیاں تے نیانیاں لے جانیاں آندی۔ رانا مجاہد ریاض صاحب، رانا جاوید احمد خان صاحب، میرے پردھان جی رانا، جناب ساڈے رانا عدنان طارق صاحب۔ آؤ جی، بسم اللہ، رانا شاہد انور صاحب آؤ، رانا شاہد انور صاحب آؤ۔ دوئے پاسے رانا شاہ چیئرمین صاحب ایدھر آؤ، ایدھر تشریف لے کے آؤ جی۔ ہتھ وچ ٹیبل رکھ، ایہہ بالکل اک ٹیبل تے ساریاں آ سکدیاں نیں اگر ترتیب نال رکھو تاں۔ آہ نکیاں ٹرافیاں رکھو جی ٹیبل دے اُتے۔ آؤ جی، رانا شاہ چیئرمین صاحب، میرے سیاسی سماجی رہنما، ایس پنڈ دا، ایس علاقے دا اور ایس دھرتی دا بہت وڈا نام رانا شاہ۔ ایہہ 307 ساروکی والے میچ دے ہر سال مہمانِ خصوصی بندے نیں۔ وڈی سیوا رانا احمد نمبردار صاحب، ساڈے نوجوان کھڈاری دے وچ اک وڈا نام رانا احمد نمبردار صاحب، رانا فواد اقبال صاحب، رانا شاہد انور صاحب، رانا احمد نمبردار صاحب، بہت شکریہ۔ رانا ذوالفقار صاحب پٹھے، سارے مہمان ایدھر آؤ، رانا نصیر صاحب، رانا شاہد انور صاحب، پی ڈی شاہ صاحب ایدھر آؤ۔ اک منٹ جی، اک منٹ۔ رکھ لؤ جی، ساریاں رکھ دیو ٹرافیاں۔ سدھیر سامان ہور آ رہیا، بالکل لائیو اے۔ میں تیرا درد سمجھ رہیا، بالکل لائیو چل رہیا دنیا بھر دے وچ۔ میری مہماناں اگے بینتی اے کہ آپاں کیمرہ مین نوں انعام ضرور دئیے یار، بڑی دوروں چل کے آیا، سمندری دے لاگیوں۔ آپاں کیمرہ مین نوں انعام ضرور دیواں گے، ایہنے ساڈا مان رکھیا۔ میں دسیا سی کہ 284 دن میچ۔ رانا شاہد انور صاحب، رانا شاہ چیئرمین صاحب، آپاں کیمرہ مین لئی، ایہہ آ ریبل والیاں ولوں 1000 روپیہ کیمرہ مین لئی آ گیا۔ ریبل والیاں ولوں 1000 روپیہ کیمرہ مین لئی وصول ہوندا ہویا۔ ایہہ رانا آصف صاحب ریبل ریسٹورنٹ اینڈ پکوان سینٹر والے۔ سارے اوکے آ جی، تشریف آپاں سائیڈ تے جی۔ لے جی، ریبل والیاں نوں 1000 روپیہ کیمرہ مین لئی اپڑ گیا جی، بہت شکریہ رانا آصف صاحب۔ اور اج دا ہی مین آف the match, best performance ویرے، اوہ 5-7 لکھ دا لگا، تھوڑا سائیڈ دے دیو یار۔ مین آف the match تہاڈے اپنا پتر، تہاڈے اپنے پنڈ دا کھڈاری رانا کامران آ گئے جی۔ اک واری تاڑیاں مارو رانے کامران لئی۔ رانا کامران آوے گا، ایہہ خوبصورت ٹرافی۔ اور لؤ جی اک منٹ۔ اک اوہناں دا سدنا ہن، اک اک کر کے سدنا۔ ہن میں اس بندے نوں آواز ماراں گا، میرا کوئی ذاتی رشتہ نہیں ہیگا۔ ایہہ بندہ اوہ وا جیہڑا شہروں گوجری چل کے نورپور سائیکل تے آ کے وی محنت کیتی اے۔ بہت مڈل کلاس فیملی چ اٹھ کے منڈے نے بہت ناں بنایا اے، بہت محنتی اے، بہت لگن والا، بہت عزت کرن والا۔ اج دے تناں میچاں دے وچ اچھی پرفارمنس۔ ملک جیرو، تاڑیاں مارو جی۔ ملک جیرو میرا شہزادہ آئے گا، ملک جیرو لئی جائے گا انعام۔ اج the best trophy Malik zero, young star ساؤلا مہر دا گبر شیر کھڈاری آ۔ ملک جیرو لئی 1000 روپیہ۔ یار قسم لگے رانا شاہد انور صاحب دی، تاڑی مارو یار۔ 1000 روپیہ نال ٹرافی۔ اس بعد آئے گا شانی گھوڑا، شانی گھوڑا اے جی۔ اوپن نمائندگی آ جی رانا احمد نمبردار صاحب ولوں دتی جا رہی ٹرافی۔ رانا احمد نمبردار صاحب لے نال جیب چ ہتھ پیا۔ رانا احمد نمبردار صاحب ولوں رب بہت وڈی سیوا۔ اک وار رانے احمد نمبردار لئی تاڑی مارو۔ ایہہ نوجوان کھڈاریاں دے وچ اک وڈا نام رانا احمد نمبردار، متراں دا متر، یاراں دا یار۔ اس بعد آئے گا رانا ذوالفقار صاحب ہون۔ بسم اللہ جی۔ عاصم جٹ، میرپوریا جٹ کپتان ینگ سٹار کبڈی کلب، اوپن نمائندگی رانا ذوالفقار صاحب بھٹھے والے، جناب اوہناں نوں ایہہ بالکل 1000 روپے نال ٹرافی۔ عاصم جٹ آ گئے۔ نہیں ہیگا ایتھے، ایہدے بھرا نوں اسیں سد لینا۔ آیا جی، آ جا۔ تاڑی مارو جی عاصم جٹ لئی، ایہہ ایس ٹکنے جی تہاڈے پنڈ لئی آ۔ نال 1000 روپیہ وی عاصم جٹ پھڑ۔ ایہہ بھٹھے والیاں دے۔ پیسے رانا ذوالفقار صاحب بھٹے والے، بہت شکریہ۔ ایس توں بعد علی کنگ آئے گا جی۔ چوٹی دا سٹوپر آ، تھوڑے سمیں وچ بہت وڈا ناں کماؤن والا۔ تاں سامنا میان دا ببر شیر علی کنگ۔ علی کنگ صاحب جی کتھے؟ تاڑی مارو جی، راجپوت کبڈی کلب دے منڈے نیں ایہہ۔ رانا آصف صاحب ریبو ریسٹورنٹ والے، اوہناں نوں انعام دتے جا رہے آ علی کنگ لئی۔ سو بہت شکریہ جناب رانا آصف صاحب تہاڈے پیار دا۔ ایس توں بعد آئے گا کالا کنگ۔ کالا کنگ آیا جی۔ کالا کنگ نورپور والا۔ بزرگو، بہت کاہلی آ گئی، آرام نال وی آ سکدے او۔ کتھے آ کالا کنگ؟ تاڑی مارو جی۔ ایہہ بادشاہ چیئرمین صاحب، بہت سیانا، بہت پرانا، بہت اچھا انسان آ، بہت اچھا پلیئر آ۔ تاڑی مارو کالے کنگ لئی اک واری۔ اگلا کیہڑا؟ آئے گا جی رانا ہمایوں، تاڑی مارو جی۔ ایہہ نوجوان چھوٹی عمر دا پلیئر تہاڈے اپنے پنڈ دا۔ ایہہ منڈے نے اک دن ایہہ سپر سٹار بننا تہاڈے پنڈ دا۔ مارو۔ رانا فہد اقبال ولوں ایہہ ٹرافی نال 1000 روپیہ۔ ایہہ تاڑی مارو رانا ہمایوں لئی، تہاڈے پوتے، تہاڈے بھتیجے، ایہہ تہاڈے اپنے بھرا۔ دوجے پاسے آئے گا ہن رانا قاسم۔ رانا قاسم لئی تاڑی ماراں گے اپنا، نال ایہہ ٹرافی دتی جا رہی اے۔ رانا شاہد انور صاحب، بہت شکریہ۔ ایس توں بعد آئے گا نال نام ہی، رانا شاہد انور صاحب نے تاں اج دکھ توڑے آ۔ اور ارسلان چیمہ اے جی ایس توں بعد۔ ہاں، چیمہ، ایدھر آ جاؤ۔ چیمہ صاحب، پہلاں پیسے پھڑ لو بھائی، ٹرافی پھڑ لو۔ اج چیمہ چلے آئے گا۔ آ چیئرمین صاحب رانا صاحب، اک وار رانا صاحب چیئرمین دی تاڑی مارو یار۔ ایہہ اج دیاں چدھراواں ہون تاں کھیڈاں زندہ رہن گیاں۔ ملک رمضان آ گیا جی، ملک رمضان آئے گا۔ ایس توں بعد 302 والا، ایہہ سامنا مہر دا کھڈاری ملک رمضان، جناب رانا، یار ریبل والیاں نے اک واری تاڑی مارو۔ جداں ایہناں دے ریسٹورنٹ دا وڈا نام اے، ایداں دے کم وی وڈے کر رہے نیں اج رانا عاصم صاحب۔ رانا عدیل آ گئے جی، عدیل کنگ، تاڑی مارو جی عدیل لئی جی۔ ایس توں بعد آئے گا ساحل گھوڑا۔ ہاں۔ ہاں جی۔ ہاں جی۔ ایہہ جی رانا عامر نمبردار، اک وار رانے عامر نمبردار لئی وی تاڑی مارو یار۔ ایہہ نوجوان قیادت، نوجوان، 1000 روپیہ عدیل کنگ لئی نال ایہہ، بسم اللہ جی۔ ایس توں بعد ساحل گھوڑا اے جی۔ ساحل گھوڑا۔ ہن راجپوت کبڈی کلب جیہڑے منڈے رہ گئے آ، ایتھے اک لائن بناؤ ہاں ذرا، لائن بنا کے، لائن بنا کے آؤنا۔ جیہڑے راجپوت کبڈی کلب دے پلیئر آ سارے، آپی ترے آؤ۔ اور بہت شکریہ جناب میرے پردھان ولوں۔ ہاں جی، ہاں جی، ضرور، ضرور۔ عامر نمبردار صاحب، آپاں کیمرہ مین نوں ضرور انعام پجدا کراں گے۔ شاہ چیئرمین صاحب، پھڑی جاؤ، کیمرے ول ویکھی جاؤ، ترے جاؤ۔ ہاں، بسم اللہ پڑھ کے تھاپی لوو وڈیاں کولوں۔ ہاں جی، بسم اللہ، ترے جاؤ جی۔ چھیتی چھیتی جی۔ اگلے آؤ جی، اگلے آؤ جی۔ ہاں، اج بار آ جی، ایہنوں بھورا کہندے آ پیار دے نال۔ اک واری تاڑی مارو بھورے لئی۔ بھورا اک پلیئر ہویا سکلین بھورا، بہت وڈا نام ہویا۔ تے رانا حسن، رانا سراج الحق، رانا شہیدی، ہاں، راجہ سمی۔ آ جا جی، آ کیہڑا جی؟ سیم، راجہ سمی۔ رانا انس۔ ہاں، چاچے طالب دا شیر۔ مک گئیاں جی ٹرافیاں۔ آہ جیہڑیاں رہ گئیاں، اوہ تہانوں بعد دسنے کنیاں۔ منڈے پورے ہو گئے جی سارے۔ میرے جمیل مہمان رانا امن نمبردار صاحب، راج صاحب، چیئرمین صاحب، بہت شکریہ۔ ٹھیک اے جی، 1 منٹ جی، 1 منٹ۔ ٹھیک اے جی، وڈیاں ٹرافیاں نال دیواں گے۔ اور اج دا دوآ انعام، ایدھر آ جی مہمان، کتے ٹر گئے، آپاں ہن وڈے انعام دینے آ۔ رانا عامر صاحب، نمبردار صاحب، ایدھر آؤ۔ رانا شاہد انور صاحب، کدھر گئے؟ رانا ذوالفقار صاحب، ایدھر آؤ، ہن آپاں انعام دئیے۔ رانا شاہد انور صاحب، تہانوں دیکھ کے من خوش ہویا یار۔ ہر ٹرافی نال انعام، ہر ریڈ دے انعام، انٹرنیشنل میچاں جنے پیسے نیں دیندے، ایہناں نوں دتے نیں۔ تاڑی مارو اک واری رانا امن نمبردار لئی، رانا شاہد چیئرمین، رانا شاہد انور صاحب، رانا عاصم صاحب، روبل والے، رانا فواد اقبال صاحب، رانا ذوالفقار صاحب، ایہناں نے مان رکھیا۔ رانے عمران طارق ہوراں دا، رانے مجاہد ریاض ہوراں دا، رانا جاوید احمد خان صاحب اور رانا شاہد انور نے وڈی سیوا کیتی اے۔ ہن آپاں انعام دیواں گے اج دا دوآ انعام، سیکنڈ پرائز ینگ سٹار کبڈی کلب 302 دا کپتان آوے اور اپنا انعام وصول کرے۔ ایہہ ملک وقاص نال بٹ آئے گا۔ ایس ویلے سیکنڈ پرائز وصول کرن گے ینگ سٹار کبڈی کلب 302۔ تاڑیاں مارو، ساڈا گوانڈ پنڈ اے یار۔ ایہہ ثناء اللہ مہر دے تیار کیتے چھمبیاں نے ایہہ دوآ نمبر جیہڑا وصول کیتا اج 284 راجپوتاں دی نگر راجپوتاں دی دھرتی دے اتے۔ اور اس توں بعد اج دی چیمپیئن ٹیم، اج دی جیتو ٹیم، ساڈے اپنے پنڈ دا، ساڈا اپنا کلب، راجپوت کبڈی کلب دا آئے گا کپتان رانا کامران۔ تاڑیاں جی۔ 1 منٹ جی، 1 منٹ، 1 منٹ، 1 منٹ، 1 منٹ۔ او اک اعلان تاں سن لو یار۔ رانا شاہ چیئرمین نے آکھیا کہ دوبارہ میچ کران، ساڈے ولوں نقد 50,000 روپیہ۔ تاڑیاں یار، تاڑیاں۔ اگر دوبارہ میچ کران تے 50,000 روپیہ نقد۔ ایہہ یار، چیئرمین تے فیر آپ ای بننا ای بننا، ایہناں نے وی کم چنگے کرنے یار۔ اک واری تاڑیاں، اج دی جیتو ٹیم۔ ایدھر آؤ جی پلیئر، دوواں ٹیماں دے پلیئر ایدھر آؤ جی، ایدھر آؤ جی، گروپ ایتھے ای ہو جی، جتھے ایدھر نال لائیو چلے جی۔ پلیئر بس جنہاں کٹ کیتی اے، باقی کوئی بندہ لاگے نہ آوے۔ ایدھر آؤ جی، امن نمبردار صاحب کتھے او؟ اور شاہد انور صاحب، آپاں کیمرہ مین نوں انعام ضرور دینا۔ 1 منٹ جی، 1 منٹ۔ یار خاموش نہیں، 2 منٹ۔ رانا عاصم صاحب، تہاڈے ول کیمرہ مین دا آ گیا انعام۔ سارے مہمان کیمرہ مین نوں آپاں انعام دئیے یار۔ ایہہ ایدھر منہ کرو۔ ٹھیک اے جی۔ کیمرہ مین دے 1000 روپے رانا شاہد انور صاحب ولوں وی، رانا عاصم صاحب ولوں وی 1000 روپیہ، 2000 ہو گیا جی کیمرہ مین لئی۔ جناب میرے مہماناں ولوں رانا شاہد انور صاحب 1000، رانا امن نمبردار صاحب ولوں 1000 لکھ لو جی ساڈا۔ رانا شاہ چیئرمین صاحب ولوں 1000 روپیہ کیمرہ مین لئی۔ ایہہ جناب انشاءاللہ ہوئے گا۔ اک واری تاڑیاں مارو ساڈے راجپوتاں دے پردھاناں لئی۔ اور راجپوتاں لئی شعر کہ جنے منہ اونیاں گلاں، پر اک گل اے ڈن، راجپوت کل وی نمبر 1 سی تے اج وی نمبر 1۔ تاڑیاں مارو راجپوتاں لئی اک واری۔ بہت شکریہ جی، ایہہ ساڈے راجپوتاں دے پردھاناں لئی، اور بہت شکریہ جی۔ آج ادھر بسم اللہ۔ ٹھیک اے جی۔ رانا شاہد انور صاحب، بہت شکریہ۔ رانا شاہ چیئرمین صاحب، میرے پردھان آ، من خوش ہویا میں ایتھے آن کے۔ رانا ایہہ ریفریاں لئی جائے گا۔ رانا شاہ چیئرمین صاحب ولوں، رانا کیمرہ مین دا 1000 روپیہ، رانا امن نمبردار صاحب ولوں، رانا شاہد انور صاحب بہت شکریہ۔ رانا امن نمبردار صاحب بہت شکریہ، thank you جی۔ بالکل گروپ فوٹوآں چل رہیاں نیں ساڈے راجپوتاں لئی۔ ساؤنڈ والے اپنا مائیک ضرور پھڑ لے۔ Thank you G.